دا موقع دیا کرو۔ تے بہہ جاندے آ۔ بھین زوم کڈھدے آ، تن وڑ جاندے آ۔ اوئے، چلو سارے، ایتھے کسے نے نئیں بہنا، چلو، چلو۔ ہن ایتھے کوئی بندہ نہ بہوے، میں لتر۔ او سارے ایتھوں اٹھو۔ سٹ لگی آ۔ آ وے، ادھر۔ اک منٹ بھائی، اک منٹ، چلن ڈیا، اک منٹ صبر کر لو۔ اکو واری میں کہیا سیٹلمنٹ کر دئیے نا سارا کجھ۔ اذان ہون لگ پئی۔ ہن کرا لا سیٹ۔ دسدا مینوں۔ حسنین، او گل سنی۔ ڈیڈی آیا۔ ڈیڈی آیا۔ ہاں جی، السلام علیکم جی سارے دوستاں نوں، کداں سارے بھرا ٹھیک ٹھاک او؟ میں تہاڈا اپنا بھرا علی باجوہ، انٹرنیشنل کبڈی کمنٹر۔ تسیں ویکھ رہے او سپورٹس نواں لاہور یوٹیوب چینل۔ اور اج اسیں آئے آں وژن دی کبڈی دا بہت وڈا جیہڑا کبڈی کپ کراؤندے نیں، 337 صاحب چک نواں لاہور، ضلع ٹوبہ ٹیک سنگھ۔ سو کیمرہ مین میاں عثمان اشرف دے نال میرے نال موجود نیں سابقہ کبڈی کھڈاری چک نمبر 337 جناب راؤ فاروق صاحب، استاد محترم راؤ اظہر صاحب نیں، ساڈے کھڈاری نیں، نال ساڈے پلیئر نیں۔ سو گل کراں گے کہ کداں ایہناں نے سوچیا کہ چھوٹی کبڈی دی پروموشن دے لئی ایہہ قدم چکے آ۔ السلام علیکم استاد جی۔ وعلیکم السلام جی۔ استاد جی، بہت چنگا لگدا، یوٹیوب تے ویکھی تے چھوٹی کبڈی دی تسیں پروموشن کر رہے او، ایہہ کداں من چ آیا تے کیوں ایہہ کم کر رہے او؟ بس جی، سب توں پہلے تاں ایہہ آ کہ اسیں خود پلیئر آں، جس طرح دی وی اسیں کھیلی آ، لیکن بڑے عرصہ دراز توں اسیں کبڈی دے نال منسلک آں۔ سکول دے دور چ وی اسیں کبڈی کھیلدے رہے آں تے اس توں بعد کالج چ وی اسیں کبڈی کھیلی آ تے اس توں بعد اسیں اپنے علاقے دے وچ وی کافی عرصہ کبڈی کھیلدے رہے آں۔ اور اللہ دا شکر آ، پاکستان دے تقریباً جنے وی پلیئر آ، انٹرنیشنل پلیئر، ہر پلیئر نوں اسیں دعوت دتی ہوئی آ۔ ساڈے گراؤنڈاں دے وچ اوہ آئے ہوئے آ، سارے اسیں کھیلے ہوئے آ۔ ساڈے نال بھائی عباس ہونی، بھائی مشرف جاوید جنجوعہ، استاد تارا گجر، اوہناں نال اسیں آپ وی کھیڈی ہوئی آ۔ میں غالباً 96-97 دے وچ گوجرے چ کالج لیول the tournament, اپنا بورڈ لیول دے ٹورنامنٹ ہوئے سی، اودوں ضیاء رانجھا، استاد تارا گجر تے ساگر تے کافی کھلاڑی مطلب اودوں کھیلے سی فیصل آباد بورڈ ولوں۔ میں اودوں اسلام آباد بورڈ ولوں آیا سیگا، ایتھے ٹورنامنٹ کھیلیا سیگا۔ تے اس توں بعد آ کے ایتھے تقریباً پاکستان دا ہر کھلاڑی ساڈے ایتھے گراؤنڈاں دے وچ آیا ہویا، اسیں اوہناں نوں دعوت دتی ہوئی آ۔ بھائی مشرف، بھائی مانا تے اس توں علاوہ یاسر ہاتھی، سارے پلیئر ساڈے کول آ کے کھیڈے ہوئے آ۔ تے باقی ہن اسیں انشاءاللہ اپنے پنڈاں لیول تے ساڈے علاقے چ کافی کبڈی جیہڑی آ نا، بیک فٹ تے چلی گئی سیگی۔ تے اوہدے واسطے اسیں ہن سوچیا کہ انشاءاللہ اسیں ہر 2 مہینے بعد لیگ کراندے آں کبڈی دی۔ تے اوہدے جنے ساڈے علاقے دیاں ٹیماں، سارے پنڈاں دیاں ٹیماں شرکت کر رہیاں۔ انشاءاللہ ساڈا چھیواں ٹورنامنٹ آ۔ تے تہانوں پتہ آ، تسیں خود آندے او۔ بالکل، بالکل۔ تے ساڈے سارے علاقے دیاں ٹیماں آندیاں آ ایتھے، اوہدے چ شامل ہو رہیاں تے کھیل رہیاں۔ انشاءاللہ ہر ٹورنامنٹ تے اسیں وزن جیہڑا آہستہ آہستہ، پہلے ہی 60 کلو دی کرائی سی اور انشاءاللہ ہن اسیں 64 کلو تے آں تے انشاءاللہ اسیں ودھاندے جاواں گے وزن۔ تے ایہہ جنے وی اسیں میچ کروا رہے آں یا کبڈی کرا رہے آں، ایہدے چ میرے جنے دوست آ، میرے اپنے عزیز آ، اوہ ساری اوہناں دی مطلب محنت، اوہناں دا تعاون تے اوہناں دی شفقت دے نال آ میں ایتھے اج کھڑا آں۔ اگر جیہڑی عزت سانوں مل رہی آ، ایہہ میرے سارے بھراواں دی، اوہناں دے نال آ۔ باہر وی بہت میرے بھرا بیٹھے نیں، دوست بیٹھے نیں، ایہہ سب اوہناں دا تعاون آ۔ اوہدے نال اسیں انشاءاللہ امید آ، اسیں ایہہ سلسلہ جدوں تک اللہ دی ذات نوں منظور ہویا، ایہنوں اسیں چلاندے رہواں گے۔ استاد جی، میں اک ہور گل کہواں گا کہ ایڈا کم کر رہے او تسیں، تے ایہدے نال چھوٹا جیہا اک کم ہور کرنا چاہیدا، چاہے اپنے پنڈ دا، چاہے لانبھ دے پنڈ دا، کوئی وی غریب گھر دا پلیئر آ، ہر ٹورنامنٹ چ اک ادھے پلیئر دی ضرور سیوا کریا کرو۔ اوہنوں سد کے اوہدے لئی کچھ نہ کچھ کریا کرو، چاہے کوئی غریب گھر دا ہووے، اوہدی پچھ پڑتال پہلاں کیتی، چاہے اپنے ٹیم دا، چاہے کسے ہور ٹیم دا، ایہہ وی چھوٹا جیہا قدم ضرور چکیا کرو۔ ایہہ میں ہر علاقے چ کہہ رہیا کہ ایداں غریباں دا وی دل ودھدا، منڈے اگے آؤندے آ۔ ایہہ کداں ہونا چاہیدا کہ نہیں جی؟ ہاں جی، ایہہ گل تہاڈی بالکل صحیح آ۔ باقی اسیں انشاءاللہ کوشش کی، اسیں ایہہ کر رہے آں، اسیں آلریڈی ایہہ کم کردے آں۔ کوئی وی کھلاڑی اگر انجرڈ ہوندا آ، اسیں اوہدے نال تعاون کردے آں انشاءاللہ۔ ویسے وی ساڈی سوچ آ اپنے پرسنلی طور تے وی کہ جنے وی کھلاڑی آ نا، اس طرح دے ہیگے آ جیہڑے غریب پریوار دے آ، تے اسیں انشاءاللہ اوہناں دی سپورٹ کراں گے۔ جداں جداں انشاءاللہ اگے نیکسٹ ٹائم آئے گا، انشاءاللہ، جو اسیں باہر دیکھدے آں یا دوسرے پنڈاں دیاں ٹیماں دیکھ رہے آں، وڈے وڈے ٹورنامنٹ دیکھدے آں، انشاءاللہ ساڈی کوشش آ، اسیں ہر لیول تے ایہناں پلیئراں دی سپورٹ کراں گے انشاءاللہ۔ تے میرے نال ساڈے پروموٹر وی نیں، ساڈا بھرا وی آ، پروموٹر وی آ، سپورٹر وی آ، سب کجھ آ۔ راؤ عزیر، ایہدے نال وی کراں گے گل بات۔ راؤ عزیر صاحب، کداں لگدا اے کبڈی ویکھ کے اپنے پنڈ ایڈی چنگی ہوندی؟ السلام علیکم جی۔ بہت چنگا لگدا جی کبڈی ویکھ کے۔ سارے اپنے بھرا، بھتیجے، بھائی سارے انشاءاللہ ایہہ علاقے دے لئی قدم چکیا اے چاچو ہوناں نے۔ ایہہ بڑی اچھی کاوش اے۔ ایہدے وچ سارے بھائی ساڈے جیہڑے باہر بیٹھے، اوہناں دا بڑا شکریہ، ایہدے وچ اوہناں دا بڑا رول آ کہ اوہناں دی وجہ توں اج آہ کوڈی ہو رہی تے ہر مہینے توں 2 مہینے بعد ایہناں دی ٹورنامنٹ ہوندا وزن دا تے ماشاءاللہ 20 ٹیماں ہوندیاں آ تے اوہ بڑا اچھا قدم اے ایہناں دا۔ Thank you جی۔ ایہہ ساڈے صاحب چک دے اوہ بندے نیں، ایہناں دوواں دے سر سہرا وا ساری اس لیگ دا۔ سو سپورٹس سنیما لاہور دے راہیں تسیں کبڈی دی پروموشن ویہندے رہو گے، احمد گجر دے چینل، میاں سمان اشرف ہوراں دے چینل دے توں۔ سو بہت شکریہ تہاڈا ایڈی کرن دا۔ انشاءاللہ پوری ورلڈ چ تہاڈیاں گلاں جان گیاں۔ اللہ پاک تہانوں ایہدا اجر وی دؤ گا انشاءاللہ۔ Thank you جی سارے ویورز نوں۔ پتا نئیں ہیگا۔ اتھوں فون کیتا تھا، اوہنوں پتا لگا۔ میں نام نئیں پتا نکلیا باہر۔ اور جیہڑا ہن کپڑا ڈگیا تھلے، اور جیہڑا بہن لگا، آؤ بیٹھ۔ آئی پٹھان دا بھرا آئی۔ لین دے اتے ہوئی وی۔ چل پچھے۔ ہیلو، ہیلو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع پروردگار کے پاک نام سے جو بڑا مہربان، نہایت رحم والا ہے۔ کہ میرے عرب شریف تے چن ورگا، کہ میرے عرب شریف تے چن ورگا کہ صاحب جمال نہیں ہو سکدا، بلکہ سارے زمانے دے شاعراں دا اینا سوہنا خیال نہیں ہو سکدا۔ ثانی اس دا کل کائنات اندر کوئی مائی دا لال نہیں ہو سکدا۔ ناصر اوہدی مثال تاں اک پاسے، پیدا دوجا بلال نہیں ہو سکدا۔ ناصر اوہدی مثال تاں اک پاسے، پیدا دوجا بلال نہیں ہو سکدا۔ اللہ پاک دے اچے سچے ناں توں جو ہر چیز دا مالک ہے، خالق ہے، پالن ہار ہے، اور لکھاں کروڑاں درود سلام آقا علیہ الصلوۃ والسلام دی ذات اتے۔ راؤ محمد الیاس خان میموریل کبڈی لیگ جو چھیویں وار کرائی جا رہی ہے، 337 صاحب چک، جنہاں دے مکھ پردھان جی نیں سابقہ کبڈی کھڈاری استاد راؤ فاروق صاحب، راؤ عزیر صاحب اور دیگر راؤ برادری دا بہت مشکور جنہاں نے ایہہ کھیڈ کپ کراؤن دے وچ سانجھ پائی۔ اچھا، کہہ دو۔ اج دا پہلا میچ جو کھیڈیا جا رہیا ہے، 81 پنڈوری بمقابلہ پسیاں والا۔ پسیاں والے تے منیب نوں سٹیج تے بلاؤ۔ منیب آیا جی سٹیج تے۔ اوئے محمد، ڈھول والا کتھے؟ اوہدا نمبر نہیں ہے؟ اوہنوں کر فون، اوہنوں کہہ ایتھے مار۔ اگلا میچ استاد راؤ فاروق صاحب۔ اگلا میچ مینوں لگدا نویں لاہور دا تے اوہدا جھپال دا، ویسے پچھ لو۔ استاد جی ضرور جانکاری سانجھی کریو اگلے میچ دی اک واری۔ بریار کبڈی کلب نواں لاہور مہر سعید سیال جی بمقابلہ 73 جی وچ جھپال۔ اگلیاں ٹیماں دوویں کٹ کر کے گراؤنڈ دے وچ ضرور اپڑ جایو۔ مہر سعید سیال جی نویں لاہور والے، اوہناں دا کلب، دوئے پاسے 73 جی وچ جھپال۔ ایہہ دوویں کلب اگلے میچ لئی کٹ کر کے گراؤنڈ وچ ضرور اپڑ جایو میرے بھرا میرے سر۔ اور میں ڈھیر ڈھیر سارا شکریہ ادا کردا ساڈے جنے وی مین آرگنائزر آ اج دے کھیڈ کپ دے، وشیش طور تے استاد راؤ فاروق صاحب دے نال نال راؤ عزیر صاحب، راؤ داؤد صاحب، راؤ آز صاحب، راؤ مہیش صاحب، اور جنے وی ساڈے بھرا ساڈے اج دے کھیڈ کپ دے وچ مایا سانجھی کیتی اے، چاہے کوئی ودیس بیٹھا، چاہے ایتھے پنڈ دے وچ ہی آ، سارے بھراواں دا بہت شکریہ۔ راؤ ساجد الیاس صاحب سپین والے، راؤ عابد الیاس جی، راؤ ارمان صاحب سپین والے، سو وڈا دھن واد جنہاں نے وڈی سیوا سانجھی کیتی ساڈے کبڈی کپ دے اتے۔ دوئے پاسے راؤ ابوبکر بھولا جی سپین والے، اور ایہناں دے نال نال راؤ محسن صاحب یو کے والے، جناب ساڈے اج دے انشاءاللہ فائنل میچ دے پردھان پراہنے ہون گے، ایہناں دا وی وڈا پیار آ راؤ استاد فاروق صاحب ہوراں دے نال۔ نمبر سانجھے کردے جائیے کہ 8 پوائنٹ آ 81 پنڈوری دے تے 19 پوائنٹ آ 333 پسیاں والی دی ٹیم دے۔ 8-19 دا مقابلہ کھیڈیا جا رہیا ہے اور دوئے ہاف دی پہلی ریڈ تے منڈا ایس سمیں 333 پنڈ ہے، نویں لاہور دا گوانڈھی پنڈ منڈا، اور پوائنٹ the کیتا وادھا اپنے گرو دے کھاتے، اک ہور پوائنٹ the وادھا کیتا ہے کہ انک جوڑے سانوں تے حسابی جیہا لگدا ہے، سانوں تے ایہہ گبھرو پنجابی جیہا لگدا ہے۔ صاحب چک سجیا کبڈی دا کمال اے، تاں جدوں صاحب چک اج گلابی گلابی جیہا لگدا ہے۔ اج انقلابی انقلابی ماحول آ، کبڈی دی سیوا کیتی جا رہی اے وڈے پدھر تے اور سپورٹس سینما لاہور یوٹیوب چینل دے راہیں دنیا بھر دے وچ اج دا کبڈی کپ دکھایا جا رہیا اے۔ دنیا بھر دے درشک بھائی اج نظارے لے رہے نیں بھائیاں دی کھیڈ کپ دے۔ سو سارے بھراواں دا بہت بہت زیادہ دھن واد اے جو دنیا بھر دے وچ ایہہ کبڈی کپ دیکھ رہے نیں۔ منیب آ جا اک واری فیر تینوں سٹیج دے اتوں۔ بھائی امجد جی پسیاں والے، اوہناں نوں سیوا کیتی جائے گی منیب دے لئی۔ سو بھرا آ جا، تیرا مان ستکار جیہڑا اے ایہہ کیتا جاؤگا گراؤنڈ دے وچ۔ اوہ پرے ویکھ، توں بیٹھا رہ۔ آؤ جی، اگلے کلب ضرور آ جاؤ۔ اور بھائی امجد جی پسیاں والے کہندے آ کہ جنہاں کبڈی کھیڈی ہووے، اوہی کبڈی نوں جاندے آ۔ کیہڑا بھائی؟ اچھا، ایداں کہو نا، فیاض نام آندا۔ فیاض۔ اور بھائی امجد ہوراں نوں میرے لئی ڈھیراں سارے انعام دا، محبتاں، شکریہ۔ اور استاد فیاض جی، وڈیاں محنتاں منڈیاں دے پنڈیاں، جھاتیاں ماردیاں تہاڈیاں۔ استاد فیاض چوہان جی پسیاں والے، جنہاں نے ٹیم جوڑی اے، ایہہ محنت کرائی اے، ایہہ گبھروآں دا خیال رکھیا اے، ایہہ استاد فیاض جی نے پسیاں والی دی دھرتی دے۔ سو بہت بہت زیادہ دھن واد اے استاد فیاض جی تہاڈے پیار دا۔ آہ منڈا وی پسیاں والا لگا، پر پوائنٹ ایس ویلے عکاسی پنڈوری، جس دھرتی دے ناظم جٹ ورگے، فاروق قصائی ورگے، تیمور قصائی ورگے کھڈاری ہوئے نیں۔ بابا رنگ علی سرکار دی دھرتی وی آکھیا جاندا اے۔ گوانڈ پنڈ وسدا بابا رنگ علی سرکار دے۔ عکاسی جیبے پنڈوری، اوہ دھرتی دے کھڈاری۔ آہ منڈا لگا، پر آہ منڈا کہندے اج ایہہ کل وی سرا کرایا ایس ریڈر نے، اج وی گبھرو بلے بلے کرا رہیا اے۔ آ جا وی گبھروا، فیر اک واری بھائی امجد کول اپنا انعام لے جا۔ آ جا منیب، آ جا، اپنا اک واری فیر انعام لے جا اپنے پروموٹراں کولوں، اپنے وڈیاں کولوں۔ اوہ منڈے نے کھچا پٹیا، لاک لا لیا اور کر گیا قابو کہ ضد کردا اے، نہ نئیں سندا، سوہنا اے نا تاں نئیں سندا۔ جد وی دل دا حال سناواں، دو لفظاں توں گانہہ نئیں سندا۔ ضد کردا اے، نہ نئیں سندا۔ آہ منڈے نے کہندے پچھلے ہاف دے وچ وی اے سرا کرایا، بلے بلے کرائی اور فیر پوائنٹ the وادھا کیتا اپنے کلب دے کھاتے۔ اگلیاں ٹیماں پجدیاں کر دیو، کوچاں اگے بینتی اے کہ اگلیاں دوویں ٹیماں پجدیاں کر دیو فیر گراؤنڈ دے وچ، تاکہ آپاں ویلے نال اج دا کبڈی کپ جیہڑا سماپت کر سکیے۔ اج فائنل میچ ہونا اے، سپر سیمی فائنل ہونے آ، سپر فائنل ہونا اے، جوبراں دے زور لگنے آ، ٹکر سانھاں دی ہونی اے۔ ایدھر وی کہندے آ ہنڈیاں دے لاگے، پر پوائنٹ ریڈر دا۔ آ جاؤ، اگلی ٹیم آ جاؤ۔ ریڈر آ جا وی توں وی۔ بھائی امجد ہوراں کولوں اپنا ضرور انعام لے جا۔ کہندا دانشمند پہچان کریندے، آبا سار نہ کائی، لکڑ ہالے رہ بازاروں جو جے سستی مٹھیائی۔ اور نویں لاہور دی ٹیم دے جنے وی پلیئر اے، اس سٹیج دی سجی سائیڈ تے، رائٹ سائیڈ تے ضرور پہنچو سارے پلیئر، نویں لاہور دے کلب دے جنے وی کھڈاری اے۔ رانے ابرار نال رابطہ کرو، جلد توں جلد ٹیماں جیہڑیاں۔ جاپھیا آ جا وی، جاپھیا آ جا، کہ اسیں مل موڑدے آں کھیڈ کبڈی دے، اسیں جاندے آں کھیڈ کبڈی نوں۔ بھائی امجد ہوراں ولوں وڈی سیوا کیتی جا رہی اے ہر چنگے ریڈر سٹاپر دے لئی۔ سو باہلا پیار کردے کبڈی نال۔ ایدھر راؤ برادری دے کہندے بھائی قاسم ہوراں دا وڈا پیار اے، کتے کٹاں دیندے آ، اوہ کتے ڈرائی فروٹ دیندے آ، ایہہ کتے ٹریک سوٹ دیندے آ۔ ایہہ راؤ برادری چوہان کنگ کبڈی کلب والیاں دا وڈا پیار آ دوجے پاسے۔ اور پوائنٹ ایس ویلے ریڈر دے جاپھی دے کھاتے۔ نہیں، نہیں، تسیں دوناں نے آؤ جی، اگلیاں ٹیماں، بینتی اے کہ ٹیماں ہن گراؤنڈ دے وچ ضرور آ جاؤ۔ تقریباً پہلے میچ دا آخری سماں چل رہیا، آخری پل چل رہیا اے۔ اگلیاں ٹیماں 73 چپال تے نواں لاہور مہر سعید سیال جی، کہ وڈا نام آ کوچاں دی دنیا دے وچ۔ سو باہلی سیوا کردے آ، اپنے شاگرداں دی آپ ٹومبا وانگوں گھڑدے آ۔ ایہہ مہر سعید سیال دے شاگرد ہون گے۔ دوئے پاسے اوہ ایہہ ڈلٹو، ڈلٹو، ایہہ سارے میچ دا غصہ ایہدے تے کڈھ لو۔ بھائی زاہد چوہان جی۔ ڈلٹو۔ اوہ کون، کیفا والا؟ کلے تے کلا اوئے، کلے تے کلا۔ کیفا۔ چل، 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 کھچ، کھچ لے، کھچ لے، لت نوں ہتھ پا کے کھچ اک۔ او اک ہتھ لت نوں پا لا، جاپھی دی فیر ای آؤنا ایہنے۔ لت نوں ہتھ ای نہیں پیا، کتھوں آؤنا؟ چل، آ گیا۔ آ جا وی آ جا، آ جا وی آ جا۔ آ تینوں پیسے دے رہے، جا کے کچھا دھوائیں۔ آہ تاں گل صحیح اے۔ اک واری صوفی نوں بٹھا کے اوتھے سوٹی مار دے، اک واری ذوالقرنین نوں سوٹی مار دے۔ او آ گیا چاچا۔ آؤ جی، اگلی ٹیماں ضرور آ جاؤ یار۔ ہاں جی۔ اوہ، ڈلٹو، او جی۔ ایہنے آ جانا جے۔ ایہنے آ جانا، میں دسیا ایہنے آ جانا جے۔ آ جا وی، فیر آ جا، فیر آ جا، فیر آ جا۔ ایتھوں پیسے لا کے اک کبڈی فیر جا کے پا دے، تینوں کوئی روک ٹوک نہیں ہیگی۔ کیوں تیمور قصائی جی، اعتراض تے نہیں ہیگا، منڈا کبڈی پا سکدا اے۔ لے وی ہندیاں تے فیر جا کے کھڑ جا، کبڈی فیر توں ای پاؤنی اے۔ استاد جی صاحب، بھائی زاہد، پاؤن دو منڈے نوں کبڈی، کہندے بیشک پنج پا سکدا اے۔ اوہ، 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 اوہ۔ اودھر ویکھ، اودھر عینک وی صحیح کر اپنی ڈاکٹر۔ اوہناں نوں بھجنا اوہنے۔ آہ کون؟ ویسے کڑی۔ آؤ جی ٹیماں یار اگلیاں کیوں نہیں آ رہیاں نویں لاہور والیو؟ مہر سعید جی۔ ایہہ سپاں والا۔ اے او۔ اوہ نہیں ہوندی، سوری، اوہ جاندے، اوہنوں کی کہندے، بین والا۔ ایدھر بڑے جوان کھلوتے جاندے ہوئے۔ پچھیں یار، تہانوں وڈا بندی کمنٹ کردے نیں نکے نکے سارے۔ اوئے چلو ڈاکٹر کول جا کے بہو۔ ہاں۔ فیر سٹیج تے آ جا۔ تینوں میں آکھیا اکٹھیاں پنج ست پا دے، 1700-1800 دی دیہاڑی آ۔ اے او جے۔ آؤ یار، اگلے کلب آؤ۔ اگلیاں ٹیماں آؤ جی۔ 73 جی وچ بھال بمقابلہ 338 نواں لاہور۔ اگلی ٹیماں گٹ کر کے جلد توں جلد گراؤنڈ دے وچ آؤ یار۔ فیر چل گیا۔ اج نہیں رکدا، اج نہیں رکدا، اج نہیں مڑدا۔ چل کھچ لے، کھچ لے، کھچی جا توں۔ چشتی، سیٹی نہ ماریں، 300 دا سوال ای۔ اے آ گیا جی، آ گیا 338 نواں لاہور۔ چپال آ جی۔ ایہہ ٹیماں، اگلی ٹیماں آ گئیاں نیں تے آہ ٹیماں دا میچ دسو جی مک گیا چشتی صاحب۔ اگوں اعلان سن لو جی ٹیماں والیو۔ اگر کسے ٹیم نال اک کوچ توں علاوہ دوسرا کوچ آیا تے وی ماں کوچ ٹیم باہر جائے گی۔ اک کوچ توں علاوہ کسے بندے نوں گراؤنڈ چ انٹری نہیں ہو سکدی۔ ریفری ہون گے اور ہر ٹیم دا اک اک کوچ ہوؤگا۔ باقی کوئی بندہ بھرا گراؤنڈ چ نہ آوے۔ دوئے پاسے بام تے لکوڈ چیز توں ضرور پرہیز کریو۔ ایہناں چیزاں دا آپاں ضرور پرہیز کرنا اے۔ کبڈی لئی بہت زیادہ نیگیٹو چل رہیاں نیں تے آپاں بینتی اے کوچاں اگے کہ ایہناں کماں توں ضرور پرہیز کرایا کرو، بام تے لکوڈ چیزاں توں۔ ڈلٹو نوں کڑماں والی جپھی پا لئی، کتھے جان دینا تینوں۔ کیہڑا، کون آ؟ اوہدا نام نہیں ہے۔ چل بول۔ رہن دے فیر، نہیں تے۔ تار چھڈو یار، ہیلو۔ او پتر تار چھڈ دو۔ رہن دے۔ ایس میچ چوں 333 پسیاں والا ون دا میچ جو ڈھیر مبارکاں استاداں نوں، کھڈاریاں نوں ڈھیر ودھائی ہووے۔ ایس میچ چوں 333 پسیاں والا ون دا میچ۔ عمر کڈھ دے سارے باہر۔ سندے نہیں، سنانا آ۔ باقی سارے باہر۔ آ محمد دا پھڑ لا۔ چل بول۔ ہیلو۔ Hello, hello, hello. ہاں، ہن بول۔ بول، بول، بول۔ بول۔ سوچن دے، سوچن دے۔ بولا۔ نہیں، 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 نہیں۔ ادھر چپ کر۔ عینک پتر لاڑ لائن دھرتی دا مان مان، سرمہ جمیا دی وکھری پگ۔ ایہہ کی پیا نے؟ ایہہ عینکی پتر لاڈلا۔ ایہہ بنیا۔ اچھا، اچھا، اچھا۔ آرام آرام نال پڑھی دا ہوندا، آرام آرام۔ ایہہ عینکی پتر لاڈلا۔ چلو جی، میچ شروع کراؤ جی۔ چلو جی، گراؤنڈ کلیئر یار، اک کوچ۔ اک کوچ، دوواں ٹیماں دے نال اک اک کوچ ہووگا۔ باقی بھراواں اگے بینتی کہ باہر آ جاؤ۔ اج دا دوسرا کوارٹر فائنل میچ دتہ جی وچ پال بمقابلہ ڈبہ لاہور مہر سعید سیال دے کھڈاریاں دے وچالے تگڑی ٹکر ہون لگی اے گراؤنڈ دے وچ۔ تاں بائی جی، اک تاں اک اک کوچ رہوگا، باقی ہر بھرا چٹی لین چھڈ کے بہوے یار۔ لین توں تقریباً 1-1 فٹ چھڈ کے بہیو کہ تہاڈے کارن کوئی پوائنٹ the رولا نہ بنے۔ ایہہ بینتی اے ساڈے سارے بھراواں اگے کہ آپاں کبڈی جیہڑی کلیئر جیہی ہووے۔ اور ایدھر سپورٹس سینما لاہور دے راہیں احمد گجر آل دبئی لائیو جڑ گیا اے، نویں لاہور والا میرا شہزادہ بھرا۔ اور ساڈے پاکستان دے جنے وی ساڈے کھیڈ پروموٹر آ اور جنے سیواکار آ، ساریاں دا بہت بہت دھنواد آ جو سپورٹس سینما لاہور یوٹیوب چینل دے راہیں سارے بھراواں نال کہ لائیو جڑے نیں۔ ایہہ مہر سعید جی، تہاڈا کوچ کیہڑا اے؟ تسیں اکلے ای او؟ آہ نال دے کون نیں؟ اچھا، چادراں شادراں والے سارے باہر کڈھو۔ ایدھر وی چھتر چھپال والے۔ کوچ اکلے ای او جی؟ مینوں لگ وی رہیا کہ تہاڈی دنیا مندی اے۔ بہت شکریہ جی، ایداں کریا کرو تعاون۔ لے وی پہلی ریڈ تے منڈا آ گیا جی، چھتر چھپال والا۔ اوہ لگا منڈا ٹٹ کے اور تیسرا پوائنٹ ہو گیا جی دھاوی دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی چھتر چھپال دی دھرتی دے کھاتے۔ سپرانگ اگلی کبڈی تے آ گیا جی۔ نویں لاہور دی دھرتی اے، گوانڈ پنڈ اے، ٹیکیا دھرتی مان متھا رب سارے من چ تے آیا۔ ماری آ پولی جیہی تھاپی پٹ دے اتے، تاں چھوٹے چھوٹے پھپ دھردا ہویا دھرتی ماں دے کالجے شیخ۔ اوہ لگا منڈا کنی والا، نال سٹ گیا جوڑ، لاک لا گیا اور کر گیا پکا۔ ساہناں دی کبڈی آ، 64 کلو وزن دے وچ دھوناں پٹدے ہوئے منڈے پورا سرا کرا رہے اور پوائنٹ ہو گیا جی جاپھی دے کھاتے۔ ناں دسنے آ، بیک سائیڈ تے آ۔ توں نویں لاہور دا، چھپال دا؟ آہ وی چھپال دا ای آ۔ نمبر موڈھے تے لے کے جانے، اک بندہ۔ ایتھے سامی نام وی دسیں آئیں، کیہڑا جاندا اے، کیہڑا جاندا اے۔ طیب، ریڈر طیب۔ چل وی آ گیا، طیب آ گیا جی، نویں لاہور والوں آ گیا جی طیب۔ ناں دسیا کر ایتھے توں۔ بھانی جٹ لگا سیگا اور پوائنٹ ہو گیا طیب دا۔ اگلی کبڈی دا منڈا آ گیا جی چھپال والوں، بلا آ گیا جی۔ چل وی بلا خان پٹھان، چل وی یارا، بولدا دھاوا، ٹچ کیہنوں ماردا، کیہڑا لگدا اور دیکھدے آں چشتی دسے گا پوائنٹ کنا جی ایہہ۔ اور پوائنٹ، ہاں جی چشتی جی، فیصلہ کرو ریڈر دا جی۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں چھتر چھپال دی ٹیم دے کھاتے، منڈا وادھا کردا ہویا۔ اگلی کبڈی کیہڑا منڈا پاؤگا ایس سمیں گراؤنڈ دے وچ؟ اور قاسم صاحب جناب، بہت بہت شکریہ۔ جنے وی میرے سٹیج دی زینت، جنے بھرا بنے نیں، سارے بھراواں دا بہت شکریہ۔ جناب چوہدری عدیل جٹ جی، چوہدری قندیل جٹ، پنجاب پبلک کالج نواں لاہور، جناب اک ایجوکیشن دی بنڈ دے وچ وڈا نام چوہدری قندیل آصف جٹ جی، جناب بہت بہت شکریہ، ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ آؤ جی، چوہدری قندیل آصف جٹ جی، ایدھر ساڈے راؤ قاسم صاحب، جناب بالکل راؤ قاسم اقبال صاحب، جناب ویلکم، خوش آمدید۔ کبڈی تے آ گیا منڈا ایس سمیں، چھتر جی چھپال دی دھرتی اے اور چٹی نکر پائی اے، چھولے چھولے پھپ اور ٹکر کدھر آؤندی اے۔ اوہ لگا منڈا۔ رانا لگا۔ ساریاں دے ناں۔ تہانوں ملوریاں دا وی نئیں پتا۔ مینوں؟ ایہناں نوں پتا۔ پوائنٹ جی جاپھی دا جی۔ مہر سعید سیال دی ٹیم دے کھاتے منڈا وادھا کردا ہویا۔ اگلی کبڈی دا منڈا فیر آ گیا جی طیب۔ چل وی چھولے چھولے پھپ، دھرتی ماں دے کالجے شیخ اور سوہنی کبڈی چلدی ہوئی کہ نکھرے رنگ گلاباں ورگے، کوئی نئیں پت پنجاباں ورگے، سوکھی نئیں اوہ کھیڈ لیاقت، شوق نئیں ایہہ نواباں ورگے، نواباں جیہے شوق چل رہے آ۔ اور دیکھ چھڑا پریس مارے اور پوائنٹ دا وادھا کیتا طیب نے۔ نواں لاہور مہر سعید سیال دی ٹیم دے کھاتے اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ اگلی کبڈی دا منڈا فیر آ گیا جی ایس سمیں۔ او صدقے تیریاں لکھاں دے۔ بولا لگا کمانڈو، ریڈر دا ناں اے۔ کمانڈو تے بولا۔ اوہ دیکھ ذرا کچاں پٹیاں اور ڈھان والی گل چل رہی آ پوری۔ چل ذرا چل۔ اور پوائنٹ ہو گیا جی، بولے دا پوائنٹ ہو گیا مہر سعید سیال دی اکیڈمی دے کھاتے۔ سپرانگ والی کبڈی تے آ گیا، سپرانگ والی کبڈی تے فیر دھاوا بولدا ایس سمیں۔ مہر سعید سیال دیاں محنتاں، کتے سلمان قصائی ورگے کھڈاری تیار کیتے، شاہ دے گھوڑے ورگے سپر سٹار اس دھرتی دے اتے۔ اوہ دیکھ منڈا لگا فیر مانی لگا، مانی جٹ۔ اوہ دیکھ جٹ دی پکڑ دیکھ ذرا، سپرانگ دیاں چھنڈاں قائم۔ پوائنٹ ہو گیا جی سپرانگ دے کھاتے۔ سپرانگ نے کیتا پوائنٹ the وادھا۔ اگلی کبڈی تے منڈا آ گیا جی فیر ایس سمیں بلا خان پٹھان، بلا خان پٹھان، 73 چوپال دی دھرتی اے۔ اوہ سامنے منڈا کون؟ داتی۔ داتی لگا جی ایہہ، اور پوائنٹ وی سٹاپر دا جی۔ داتی چھوڈے لا چھڈدی اے۔ پوائنٹ ہو گیا جی داتی دا۔ اگلی کبڈی تے آ گیا منڈا فیر طیب۔ طیب بلوچ آ جی ایہہ، طیب بلوچ۔ کہ سوہنے ہونٹھ بلوچاں دے، کنڈ کیتی یار سجن، وس پے گئیاں سوچاں دے۔ اوہ دیکھ ذرا، سانوں توں رولیا اے پچھے لگ کے لوکاں دے۔ اوہ دیکھ ذرا، مانی جٹ نے اک ہور پوائنٹ the وادھا کیتا چوپال دی دھرتی دے کھاتے۔ ایدھر صدر رؤف فاروق صاحب دے وڈے سر وڈیاں ذمہ داریاں اور جو اگلی ٹیماں دے وی اعلان کران گے۔ مقبول پور دا گہری۔ اوہو، اگلا میچ نہیں، جنگ ہون لگی اے۔ مقبول پور تے 95 گہری۔ 95 گہری جنے کھڈاری آ، سارے بھرا سٹیج دی بیک سائیڈ تے آ کے کٹ کر لو۔ گہری 95 دے جنے وی پلیئر۔ ہاں، سپرانگ، سپرانگ پوائنٹ the وادھا کردا ہویا اگلی کبڈی دا منڈا فیر ایس سمیں ودھیا۔ 73 چوپال پنڈ اے، کبڈی پنڈے تے جھاتیاں ماردی اے، محنتاں دے مل مڑدے آ۔ منڈا فیر ایس سمیں اوہ رانا براڑ شہری دا بائی، اوہ بائی پاس کری جاندا اے اور پوائنٹ ایس سمیں 73 چوپال دی ٹیم دے کھاتے، رانا براڑ دے، رانے براڑ دے کھاتے منڈے نے وادھا کیتا۔ ایس سمیں نویں لاہور دی ٹیم دے کھاتے اک ہور پوائنٹ the وادھا کردا ہویا اگلی کبڈی طیب بلوچ فیر ودھیا۔ ایدھر آؤ عزیر صاحب، کہ یاراں دا یار، اچے ایہدے ذوق نیں، کبڈی نال پیار نال گھوڑیاں دے شوق نیں۔ یاراں دا یار، اچے ایہدے ذوق نیں، کبڈی نال پیار نال گھوڑیاں دے شوق نیں۔ راؤ عزیر صاحب، راؤ ابوبکر بھولا جی سپین والے ساڈے اج دے انشاءاللہ فائنل میچ دے مکھ پردھان ہون گے۔ ایدھر بلا خان پٹھان، اوہ جاندے پٹھان پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ ایہہ پوائنٹ وی 73 چوپال دے کھاتے۔ منڈا اک ہور پوائنٹ the وادھا کیتا۔ سپرانگ اگلی کبڈی تے آ گیا۔ تناں ٹورنامنٹاں چ منڈے نے سرے سرے دی کبڈیاں پائیاں۔ اوہ لگا منڈا، پر پوائنٹ سپرانگ دے کھاتے، پوائنٹ ایس سمیں ریڈر دے کھاتے۔ چل وی چل۔ رانا براڑ لگ گیا۔ رانا بہت سیانا، ایہہ رانا بہت سیانا۔ آؤ دیکھ ذرا، ڈھا لیا رانے نے، رکھ لیا تھلے اور نال ہی لاک سٹیا اور چکے جام کیتے آ پورے اور پوائنٹ the کیتا وادھا۔ ایس سمیں جناب مہر سعید سیال دی اکیڈمی دے کھاتے آ گیا جی اگلی کبڈی تے منڈا فیر ایس سمیں طیب بلوچ، طیب بلوچ، چل بلوچا چل۔ طیب بلوچ دا دھاوا، اک منو بلوچ ہویا ٹوبے دی دھرتی دا، اک کاشی بلوچ ہویا امرائے والا، ایہہ طیب بلوچ اے، اک حسنین بلوچ کمالیے دا ہویا۔ اوہ دیکھ ذرا چھنڈاں، دیکھ ذرا بلوچ دیاں چھنڈاں تے جٹ دی پکڑ۔ اوہ رکھیا جٹ نے تھلے، کہندا اکھ لڑ جے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے تاں چھل دیندے نیں، غصہ چڑھ جے تاں چھل دیندے نیں۔ منڈا فیر آ گیا جی ایس سمیں چپالیا کمانڈو، پوائنٹ the وادھا کردا اپنے کلب دے کھاتے۔ اک ہور پوائنٹ جوڑیا جی اپنے گرو دے کھاتے۔ پہلا ہاف آ، دوآ کوارٹر فائنل آ، کجھ وی ہو سکدا اے۔ منڈے پورا اڈی چوٹی دا زور لا رہے نیں۔ اوہ لگا جے سپرانگ نوں منڈا اسد جٹ۔ اور پوائنٹ سپرانگ دے کھاتے۔ اگلیاں ٹیماں ضرور آ جیو، 95 گہری۔ تاں مقبول پور۔ ایویں تسیں ہویا بیٹھا اوتھے، توں کارتوس ایتھے بیٹھا بنائی چل۔ پوائنٹ بلے دے کھاتے۔ خان ہے سیر بھائی، جو مرضی بنا لے۔ نومی آ گیا جی کبڈی دے اتے۔ نومی اگلی کبڈی تے آ گیا جی ایس سمیں کھیڈ گراؤنڈ دے وچ۔ اگے چار آ، چاراں دے وچ کیہڑا منڈا ودھدا اے، کیہڑا ٹرائی کردا اے، کیہڑا ویردا اے، کیہڑا نٹھ پاؤندا اے، کیہڑا کاٹھی پاؤندا اے اس گاڈی دے گھوڑے دے اتے۔ اوہ منڈا لگا فیر نومی۔ مانی لگا جی، مانی جٹ دا نومی، مانی جٹ چپالیا۔ اک ہور پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے، گرو دی پگ دا شملے دے کھاتے اک ہور پوائنٹ جوڑیا۔ اگلی کبڈی کمانڈو آ گیا، کمانڈو اگے مار سعید سیال دے چار زہریلے۔ آہ منڈا کنی والا کمانڈو ٹکرے دیاں کوششاں اور پورے زور، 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 زور۔ رانا براڑ، رانا براڑ، رانے شہری دا بائی، رانے ساقی دا بائی اور آہ، او صدقے، پوائنٹ کمانڈو دا۔ پوائنٹ کمانڈو دے کھاتے۔ پوائنٹ ایس سمیں 73 جیبے چپال دے کھاتے منڈا وادھا کردا ہویا۔ اگلی کبڈی دا منڈا ایس سمیں فیر آ گیا۔ اس بھرا پیار نال کہندے آ، اس بھرا وا منڈا ڈبل ٹچ اور پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ اور ساڈے کہندے آ کہ کبڈی جگت وچ اک وڈے وڈے ناں ہوئے آ، صاحب چک دے پنڈ دے وچ وی کتے استاد راؤ فاروق ورگے، کتے راؤ شاہد ورگے جناب سپر سٹار ہوئے آ۔ اپنے بیرے دے وچ جنہاں لوہیا منایا، جنہاں دنیا منائی اے، راؤ شاہد ورگے اک وڈے ناں چلدے رہے آ ایس علاقیاں دے وچ۔ اور جد تک کبڈی جگت رہنی اے، ایہہ ناں چلدا ہی رہنا اے۔ راؤ شاہد صاحب، راؤ فاروق صاحب اور جنے بھرا ساڈے نال جڑے آ، سارے بھراواں دا بہت شکریہ۔ ایہہ پہلے ہاف چ کھیڈ کھیڈی جا رہی اے، بالکل آخری پل چل رہے نیں، دوآ کوارٹر فائنل میچ چل رہیا اے۔ 12 پوائنٹ آ جی چپال دے اور 15 پوائنٹ نواں لہور۔ اک واری تاڑی مارو دوواں ٹیماں لئی، 3 پوائنٹاں دا فرق اے نویں لہور دا۔ 12-15۔ اور رانا عمران مانی جی، ویلکم۔ مانی کتھے آ؟ رانا صاحب آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ رانا عمران مانی جی اک ہنس مکھ، اک اچھی شخصیت، ہر سماں، ہر دھپ چھاں چ ساڈی کبڈی نوں سیوا کرن والے رانا عمران مانی جی، رانا عمران مانی سیٹھ توڑی والے، ویلکم، خوش آمدید۔ ست بسم اللہ، جی آیاں نوں، بہت بہت شکریہ۔ چل وی مانی تے سپرا، مانی تے سپرا، سپرا تے مانی، او صدقے، او صدقے، او جاندے سپرا پوائنٹ the وادھا کردا ہویا۔ ایہہ 16-12 دا مقابلہ کھیڈیا جا رہیا اے۔ سرے دی ٹکر آ کہ اڑو تڑی پیندے جدوں پہنچے سوہنیا، دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا۔ اگلا وکیاں دے 31 موڑ دا، رانجھے کھیلے دبکا بگانے پت دا۔ وجدا شراٹا جیویں نیلے فورڈ دا، وجدا شراٹا جیویں نیلے فورڈ دا۔ ادھر چودھری قندیل آصف جٹ جی، پنجاب پبلک سکول والے، میرے سٹیج دی زینت نیں جو، بہت شکریہ تہاڈے پیار دا۔ چودھری قندیل آصف جٹ جی، ایجوکیشن دی دنیا دے وچ اک وکھرا نام، اک وکھرا انداز چلدا اے۔ چودھری قندیل آصف جٹ جی، نویں لاہور دے وچ پنجاب پبلک سکول دے ایہہ پردھان جی نیں، میرے سٹیج دی زینت بنے نیں۔ ادھر بلوچاں دا منڈا آ گیا اے۔ چل بلوچا چل، چل وی بلوچ، تھوڑا جیہا سوچ اور سامنے ٹچ ماریا اور دیکھدے آں چشتی دسے گا ایہہ پوائنٹ ریڈر دے کھاتے۔ چل وی بلا خان پٹھان۔ چل پٹھانا چل۔ بلا پٹھان دا دھاوا ایس سمیں۔ سامنے چار، اوہ دیکھ یارا، لگے منڈا ٹٹ گیا ایس سمیں نویں لاہوریا۔ پھاٹک بند کیتا، بانہہ کھلاری اے، دھکے چل رہے آ پورے اور پوائنٹ ایس سمیں جی بلے پٹھان دے کھاتے، منڈا وادھا کردا ہویا۔ اگلیاں ٹیماں آؤ جی، 1195 بمقابلہ ٹیم ہیگی جی مقبول پور، ٹیماں دوویں آؤ جی۔ چل وی آ گیا جی کمانڈو۔ چل کمانڈو چل۔ کمانڈو نوں کیہڑا لگدا جی؟ رانا لگ گیا۔ چل وی رانا برار لگ گیا۔ رانا برار دا کمانڈو آ جاندا ای۔ اوہ صدقے، پوائنٹ کمانڈو دے کھاتے۔ پوائنٹ ایس سمیں ہو گیا جی۔ کمانڈو آ جا، کمانڈو آ جا۔ جی قندیل آصف جٹ جی، پنجاب پبلک سکول والے، اوہناں نوں جائے گا انعام جناب کمانڈو دے لئی۔ اور جناب چوہدری عدیل جٹ جی، سابقہ کبڈی کھڈاری، اک وڈا ناں چلیا اے۔ چوہدری عدیل جٹ جی، سابقہ کبڈی کھڈاری، لیجنڈ آف کبڈی، اپنے سمیں دے وچ اک وڈا ناں چلان والے چوہدری عدیل جٹ جی، ساڈے جناب سابقہ کبڈی کھڈاری جی ہوئے آ۔ سو بہت بہت زیادہ دھن واد آ اوہناں دے پیار دا، اوہناں دی آمد دا، اوہناں دے پیار تے ستکار دا۔ چوہدری عدیل جٹ جی، جناب تہاڈیاں محبتاں نوں سلام آ، تہاڈی آمد نوں سلام آ، تہاڈے پیار دا بہت شکریہ۔ کمانڈو، کمانڈو، چل وی۔ داتی لگ گئی اے، داتی لگدی نئیں، داتی وجدی ہوندی اے۔ اور پوائنٹ ہو گیا ایس سمیں کمانڈو دے کھاتے۔ کمانڈو کردا ہویا پوائنٹ the وادھا۔ اگلی کبڈی تے منڈا فیر آ گیا جی طیب بلوچ۔ طیب بلوچ دا دھاوا ایس سمیں اور ٹکر، اوہ پراں ہٹ۔ اور جاندے ہی بلوچ پوائنٹ the وادھا کردا اپنے کلب دے کھاتے۔ بہت سوہنے پوائنٹ the کیتا وادھا بلوچ نے۔ اگلی کبڈی تے آ گیا بلا خان پٹھان۔ بلا خان پٹھان اگلی کبڈی تے فیر بولدا دھاوا ایس سمیں۔ اگے نویں لاہوریے چار سٹوپر کھڑے آ۔ باہر سعید سیال، شاہدا گھوڑا، کتے سلمان قصائی دیاں گلاں ہوئیاں اس دھرتی دے اتوں۔ اوہ دیکھ یارا، بلے پٹھان نوں ڈھان والیاں گلاں۔ رانا لگا۔ ہاں، رانے دا فیر ڈھا ای لینا سیگا۔ اور دیکھدے پوائنٹ کداں جی ایہہ۔ پوائنٹ رانے دا، پوائنٹ ہو گیا جی۔ رانا آ جا، رانا برار آ جا۔ جناب چوہدری قندیل آصف جٹ، پنجاب پبلک سکول والے، اوہناں نوں جائے گا انعام ایس سمیں رانے دے لئی۔ ڈاکٹر انسان بن جا۔ اوئے پتر، تھوڑا سکون نال۔ آ جاؤ یار، اگلی ٹیماں آؤ۔ سپرا، سپرا، اوہ صدقے، پوائنٹ سپرا دے کھاتے۔ عبدالرحمان دے ہتھ بھیجیں آ جیہڑے اوہ سی۔ ٹھیک۔ آؤ جی، اگلے کلب آؤ یار۔ 1195 والیو۔ 9511 کہ متراں دا ناں چلدا اے، جیویں چلدی اے AK-47، کہ متراں دا ناں چلدا اے، جیویں چلدی اے AK-47۔ 1195 دا وی ناں چلدا اے۔ بھراواں اگے بینتی اے کہ ٹیم پجدی کردے آ کھیڈ گراؤنڈ دے وچ۔ دوئے پاسے کلب جیہڑا ساڈا مقبول پور۔ او یار بھراوا، کجھ نئیں ہویا۔ ہیلو۔ پیار نال یار، پیار نال بھرا۔ ہن تاں چٹ کپڑیے سارے باہر ہن۔ او بھرا آ جاؤ یار، کجھ نئیں ہویا یار۔ نئیں، ایہہ کبڈی نئیں ہیگی، ایہہ کبڈی نئیں ہیگی بھرا، مہربانی۔ یار نئیں یار، ایہہ ماڑی گل اے۔ یار کہہ کہ اگر پلیئر لڑ پین، باہروں کوئی بندہ نہ وڑے، اوہنوں ہن ڈانگ پھیرنی جیہڑا باہروں وڑے۔ پلیئر تاں چل آپس چ لڑ پئے، باہروں یار نہ آیا کرو۔ پلیئراں نال 1 منٹ بعد صلح کر لین، تسیں فری دی کھا کے تر جاندے او۔ مہربانی، باہروں نہ کوئی بھرا آیا کرو یار۔ پلیئراں دی گل پلیئراں تک ای رہن دیا کرو۔ رانا عمران مانی جاؤ، بسم اللہ۔ تسیں تاں نئیں کتے وچ آ گئے؟ آ جاؤ فیر ایدھر۔ آ جا مانی، آ جا۔ جناب بھائی امجد صاحب ساڈے، جناب ولوں فیر سانوں ڈھیراں سارے انعام۔ امجد صاحب دی محبتاں دا بہت بہت شکریہ۔ جناب دے پیار دا، ستکار دا، آدر دا بہت بہت شکریہ۔ بھراواں دا وڈا پیار ساڈے نال۔ دوجے پاسے رانا عمران مانی جی، جناب ویلکم، خوش آمدید، ست بسم اللہ۔ تے جی قندیل آصف جٹ جی آئے نیں پنجاب پبلک سکول والے، بہت شکریہ، ویلکم، خوش آمدید۔ تے جی عدیل جٹ جی، وڈا نام آ کھیڈ کبڈی دی دنیا دے وچ۔ ایدھر راؤ قاسم اقبال صاحب جناب، بہت شکریہ، ویلکم، خوش آمدید۔ جناب چوہدری قندیل آصف جٹ ولوں وی 1000 روپیہ ساڈے لئی انعام تے ستکار دا، بہت شکریہ۔ چوہدری قندیل آصف جٹ جی، پنجاب پبلک سکول والے، نویں لاہور آ۔ پنجاب کالج نویں لاہور والے، اوہناں ولوں جناب 1000 روپیہ ساڈے لئی پیار دا، بہت شکریہ۔ اودھر آ، او پراں ہٹ جا نی پھل جھڑیے، منڈے دیاں ہو گئیاں بریکاں فیل نیں، نچدے آ، بھنگڑے پاؤندے آ۔ چٹ کبڈی انہاں وچ وڑیا کر جتیاں۔ یار، تسیں منڈے کیوں نئیں کھلا رہے؟ چار منڈے وچ۔ نئیں نئیں، ویسے ہی آ رہے۔ بھین چو گائیاں، جیہڑے منڈے باہر دے وڑ گئے سی۔ بولا۔ ایہنے کمانڈر نوں اکٹھا کر لیا جی۔ کیہنوں بہتیاں پئیاں؟ اسلم جاوید رانے مانی دے جی، جیہڑے ساڈے اج دے چیف گیسٹ۔ اچھا۔ اسلم جاوید ڈنڈیاں والے توں تے بابا عثمان 91۔ جناب اسلم جاوید جی ڈنڈیاں والے والے اور بابا عثمان جی 91 والے، ساڈے ولوں، رانا عمران مانی ہوراں ولوں تہاڈا ڈھیر ڈھیر سارا ویلکم آ۔ بابا عثمان جی 91 والے اور اسلم جاوید جی ڈنڈیاں والے والے، بہت شکریہ تہاڈے پیار دا، ستکار دا، تہاڈی آمد دا۔ ویلکم، خوش آمدید، ست بسم اللہ۔ چل وی بلیا، بلیا، رانا لگ گئی، رانا جت کے لگا ای کہ تینوں ملن لئی پھد کے آیا، سپاں دے سر مدھ کے آیا، ویریاں نے اج تھڑے نیں مارے، تاہیوں میں وی جت کے آیا۔ چل وی کر گیا قابو، ٹک ٹک بیت رہیا سماں، پوائنٹ کیہدا ہوندا اے؟ پوائنٹ بلے دا۔ صاحب چکیو، اک واری تاڑیاں مارو ذرا سارے رل کے، جیہنوں کبڈی دی چس آ رہی اے۔ بلے آ جا، پنجاب کالج والیاں ولوں تے قندیل آصف جٹ ہوراں ولوں آ کے تے اپنی سیوا لے جا۔ بلے آ جا، دوجے پاسے رانا عمران مانی دی کبڈی ویکھ کے اودھر دے منڈے نے ڈھاہن والی گل کیتی اے، رکھیا تھلے، چکا جام کیتا اے، پورا زور زور لگ رہیا میرے ویرو کھیڈے گراؤنڈ دے وچ۔ ایہہ سرے دی ٹکر چل رہی اے۔ چشتی دسی ذرا، ایہہ انک کیہڑی ٹیم دے کھاتے جوڑنا اے توں، اور پوائنٹ چبھال دے کھاتے۔ ایہہ میچ لگدا اے، ایہہ لاگے لاگے لگ گیا اے۔ ایہہ کجھ وی ہو سکدا اے، ایہہ کجھ وی ہو سکدا اے۔ میچ اے لاگے چل رہیا اے، ایہہ سرے دی ٹکر اے۔ ایدھر کمانڈو، کمانڈو چبھال دے کھاتے، جوانیاں نچدیاں، بھنگڑے پیندے اور میچ چشتی مک گیا میچ۔ لو وی نواں لاہور کنیاں نمبراں توں ون ہویا، دسیں بھراوا ذرا۔ پنجاں نمبراں توں نواں لاہور ون ہو گیا۔ اک واری تاڑی مارو جی۔ نواں لاہور ون میچ۔ ایہہ پنج انک جیہڑے آ، ایہہ نویں لاہور دے وادھو آ، ایہہ جت گئے آ۔ سو مار سئیں جی ڈھیر ودھائیاں ایس میچ جیہڑا ون کیتا۔ ایدھر ملک زلفی وی کہندا اے ٹیم لے کے گراؤنڈ دے وچ اپڑ گیا۔ جد مقبول پور دی گل کریے، استاد ادریس بٹ the گل، نعمان بٹ، وقاص بٹ، جاوید کالا، علی پرویا، میاں طیب ورگے سپر سٹاراں دی گل ہوندی اے۔ ایہہ 339 مقبول پور پنڈ وچ وسدے آ، وڈا ناں چلدا ایہناں بھراواں دا وی۔ جاوید کالا، علی پرویا، میاں طیب اور بھرا ساڈے نعمان بٹ، وقاص بٹ، استاد ادریس بٹ جی، بہت بہت زیادہ دھنواد اے۔ سو اوہناں the club جیہڑا ایس ویلے گراؤنڈ چ آ گیا، مقبول پور 339 جیبے۔ آؤ جی ہن 1195، 1195 والے ضرور گراؤنڈ دے وچ آ جائیو۔ 1195 والے آ جاؤ بھرا، آ جاؤ، 1195 والے آ جاؤ۔ ہاں جی بھا جی، چل گئے سی پر پھس گئے راہ چ، اوہناں کر کے تھوڑی اپسیٹ ہوئی اے۔ 83 پوری ہو گئی۔ سلمان قصائی جی، ویلکم۔ ست بسم اللہ میری جان۔ جی آیاں نوں جناب، ساڈا سپر سٹار نویں پنیری دے وچ اک جناب دھوڑا پٹ ریڈر ساڈا، اللہ پاک نظرِ بد توں بچاوے، سلمان قصائی آف نواں لاہور۔ جناب بہت بہت زیادہ سواگت اے سارے کھڈاریاں دا، ساری کبڈی جگت دا، آؤن والے سارے درشک بھائیاں دا بہت بہت شکریہ۔ آؤ جی، 1195 دی ٹیم اگے بینتی اے کہ کلب دے وچ، گراؤنڈ وچ ضرور آ جاؤ۔ 1195 مانی آ گیا، آ گیا جی 1195۔ جد 1195 دی ٹیم آؤندی اے کہ اک بندے دا دور چلیا اے، ادریس مٹ۔ ادریس مٹ بھرا دے ایہہ پنڈ دی ٹیم آ گئی اے 95 11۔ مانی میری گل ضرور سن کے جائیں۔ 1195 دا کلب ایس ویلے گراؤنڈ وچ آ گیا کہ آ گئے وچ میدانِ گبھرو، اپنے جثے چھڈ کے، ماہواں پت جوان نے کیتے، سو سو صدقے ونڈ کے، کدھرے جاپھی جپھا لاون، سر توں کڈھ کے مارن، ریڈاں اتے ریڈاں پاؤندے، وچ میدانے منڈ کے، آ گئے وچ میدانِ گبھرو، اپنے جثے چھڈ کے، تے ماہواں پت جوان نے کیتے، سو سو صدقے ونڈ کے، تے آ وچ پنجاب دا ویکھ تاں سہی، کیویں ریڈاں تے ریڈاں پیندیاں نیں، کیویں ہتھاں چ پاندے ہتھ ایہہ، کیویں ہکاں نال ہکاں کھہندیاں نیں، تے مصیبتاں ایہناں دے سامنے نہ آؤن، آ ویکھ کے دور ڈریندیاں نیں۔ تاں پارس ویکھ جثے منڈیاں دے، پئیاں بھکھاں لہندیاں نیں، تاں پارس ویکھ جثے منڈیاں دے، پئیاں بھکھاں لہندیاں نیں۔ تاں محنتاں کر کے آؤن والے کھڈاری ایس ویلے گراؤنڈ دے وچ کہ کر لے محنت یارا، لبھدے روز موقعے نہیں، تاں پہلے دوویں کپ جتنے ایڈے سوکھے نہیں، کہ کر لے محنت یارا، لبھدے روز موقعے نہیں۔ ایہہ موقعے تے دھوکھے ایہہ کدی کدی لبھدے ہوندے آ۔ تاں جد کسے تے ویلا ہوندا نا، اوہ ویلے دی قدر کرنی چاہیدی اے۔ یار ایہہ ادریس مٹ 95 11 والے دے اک ویلا چلیا، اک دور چلیا۔ استاد شاہد اقبال راؤ جی، اک دور چلیا۔ استاد راؤ فاروق دے دور چلیا۔ عدیل جٹ ورگے بھراواں دے دور چلیا۔ ایہناں دا سماں پچھو کہ اج وی سماں چیتے دنیا کردی اے۔ دوئے پاسے ایہہ اج دا تیجا کوارٹر فائنل میچ جو کھیڈیا جان لگا گراؤنڈ دے وچ، کہ اک پنڈ وچ پھردے آ شیر سجنا، جو انساناں دے ہونے اج پھیر سجنا، تے ویکھو کون کیہنوں کردا اے ڈھیر سجنا۔ او سچے بادشاہ تے ہے مہر سجنا، سچے بادشاہ دی ایہناں تے ہے مہر سجنا۔ ماواں دیاں دعاواں لے کے آؤن والے، ماواں دیاں اسیساں لے کے پلن والے، کہ پوٹے من من وڈے کیتے ماواں نے ایہہ، تے اج گراؤنڈاں دے وچ اپنا لوہیا مناؤندے نیں۔ ایہی گبھرو اک دن سپر سٹار ہونے نیں۔ ایہناں گبھروآں دے اک دن ناں چلنا اے۔ جیہنے گراؤنڈ دی ٹریننگ نہیں چھڈنی، اوہدا ہی سماں چلنا اے۔ جیہنے استاد نال وفاداری کرنی اے، جھنڈا اوہدے جھولنا اے تے جھوٹے جہازاں دے وی اوہنے ہی لینے اے، جیہنے رب دی عبادت وی نال نال ہی کرنی اے۔ سو بہت شکریہ سارے استاداں دا جو ٹیماں لے کے پجے نیں اج دے کھیڈ گراؤنڈ دے وچ۔ راؤ الیاس خان نوں چھیویں وار چیتے کیتا جا رہیا اج صاحب چک دی دھرتی دے اتے میرے ویریو۔ اور بھائی جی، میچ شروع کرایا جاوے۔ میچ شروع کرایا جاوے کہ بہتے بندے ہوندے دھرتی دا بھار جگ تے، تے روز روز آؤندے نہیں اوہ فنکار جگ تے۔ تے ساڈا لکھ آ سلام اوہناں ماپیاں نوں جنہاں جم چھڈے کوڈی دے سٹار جگ تے، جنہاں جم چھڈے کوڈی دے سٹار جگ تے۔ ایہہ کبڈی دے سپر سٹار بن ہون گے، اک ناں چلے گا ایہناں دا وی۔ بھائی جی، میچ شروع کرائے۔ مقبول پور دی دھرتی دے ایہہ گبھرو اک بنے، 95 11 والے دوئے بنے۔ اے اڈی چوٹی دا زور لگنا اے کہ جت تاں اک دے نصیبے لکھی جانی اے، کہ جت ہار وس مالک دے، مل محنتاں دے ویکھیں پیندے مترا۔ آ صدقے ساڈے روہ برادری جنہاں نے چھوٹی کبڈی the promotion لئی ایڈے ایڈے وڈے قدم چکے آ۔ سو ساری روہ برادری دے ایہہ پردھاناں دا بہت بہت شکریہ۔ ناں لئیے راؤ ابوبکر بھولا جی سپین والے، راؤ ساجد الیاس جی سپین والے، راؤ ارمان جی سپین والے، راؤ عابد الیاس جی اور کتے راؤ بدر صاحب سپین والے۔ ایہناں بھراواں دا وڈا پیار اے ایس کبڈی کپ دے وچ، راؤ بدر صاحب سپین والے۔ 95 11 دا اک بندہ میرے نال ضرور رابطہ کرے جی۔ اوہ کوئی ہور ہیگا، اوہ وی لے آؤ ایتھے، دو تے آ گیا۔ چل کر، چھڈ گیا فٹافٹ۔ ماشاءاللہ، اگے تے آہ بوٹے لگے یار، اوہ زہر صاحب، آہ بوٹے گاں وادھا ہویا ہے نا۔ دسو جی کی گل آ؟ ایہدا اوور ویٹ ہی آ۔ ہیں؟ اوور ویٹ ہی آ۔ ڈاکٹر۔ بھائی، اوور ویٹ لگدا۔ ہاں، رمضان دا تینوں دسیا نہیں، ایہدا وی 2 کلو وزن، اوہ کہندے اوہناں نوں پہلے پورا پتا۔ بائی جی، میچ شروع کراؤ یار، جیہڑی وی روک ٹوک آ ختم کرو، میچ شروع کراؤ بھراوا۔ ایہہ جیہڑے ریفری آ ساڈے۔ ٹرافیاں کتھے رکھیاں نیں اوہ؟ تے اوہناں دے نیانے اگے چلیاں ساریاں۔ باہواں پے گئیاں اک منڈے نوں، میں ویکھیا چٹے کچھے آئے اتھے۔ نہیں، نہیں، گہری والے کہہ رہے وزن کراؤ تسی۔ اچھا۔ ٹھیک کہہ رہے ہیں۔ صحیح کہہ رہے ہیں، پتا نہیں کی۔ سائیڈ تے ہو میرا پتر۔ عینکی پتر لاڈلا، ایں دھرتی دا مان، مان حسن ماجھا، میں اوہدی وکھری پگ، بدام دا بدام گلا۔ چل وی مکی گل۔ ایہہ اپنے ولوں پوری کردا۔ اپنے ولوں پوری کر۔ کہ بولتی بند ہو جاندی ہوندی اے نا۔ اوئے، اوہ حساب آ، گوبھی گوبھی، بندے بندے ہی ہوندے نیں۔ یار، کراؤ شروع یار۔ چاچا کھیڈن لگا۔ استاد سہیل بٹ جی، بہت شکریہ۔ بھائی بہادر جٹ جی، جلدی کرو جی، بھائی بہادر۔ سہیل بٹ جی، ادریس بٹ جی، بہادر جٹ جی، اور صدقے۔ نویں لوریو ہے، مقبول پور والیو، کداں فیر؟ ریڈی او؟ لو جی، ایہہ کتھوں کتھوں آئی جا رہے نیں۔ میں نا کہ مقبول پوری وی باہر کتے کردے ای ہونے نیں کہ جیہڑے رہ گئے آ۔ اوہ بھائی میاں طیب الدین والا گیٹ، اوہ وی آیا۔ میاں طیب۔ کس پنڈ دا بندہ؟ اوہ اک منٹ کھلوندا نہیں۔ میاں طیب۔ ایہہ بند ہو گئی۔ نہیں، دوجی نالے سٹاپ والی لگدی ایہدے چ۔ چلو، روکنی پینی بٹا کے۔ آ جاؤ۔ مانی وی۔ اچھا وی ٹیماں سن لو جی، اک اعلان سن لو دوویں ٹیماں۔ مقبول پور وی سن لوے تے 1195 وی۔ آہ میچ تسی اپنی رضامندی نال کھیڈ رہے او۔ اگلے میچ چ کسے ٹیم نے اعتراض کیتا، جیہڑے پلیئر تے اوہدا وزن ہوؤگا۔ اگلے میچ اگر کسے ٹیم نے، پلیئر نے اعتراض کیتا، کسے پلیئر تے اعتراض وی ہویا، اوہدا وزن ہوؤگا، باقاعدہ وزن دے نال میچ ہوؤگا۔ ایہہ نہیں کہنا کہ اسی پچھلا میچ کھیڈ لیا، ساڈا ہن وزن نہیں ہونا، سارے کھیڈ جانے آ۔ اگلا میچ 64 کلو بھار دا ای ہوؤگا۔ وزن نہ کراؤنا تے ہن کرا۔ فیر۔ ایہناں نے گدڑ پنڈی توں ہاردیاں ہویاں ایہناں نے سوٹے کھچ لئے، نال دا پنڈ سیگا۔ اوہ میاں طیب نے وی لا لئے۔ لو جی، چٹے کپڑے باہر آ جاؤ، میچ شروع کرائیے جی۔ اوہ کتھے گیا؟ میرا شاگرد نہیں لبھدا۔ چٹے کپڑے باہر یار، اک اک کوچ، باقی بھرا باہر، اک اک کوچ بس۔ مقبول پور والے اک کوچ، 1195، بھائی بہادر۔ بھائی اکلے تسی او، بہت ودھیا، باقی باہر کڈھو۔ او یار، کدھر لنگھن ڈیا؟ میں کی دساں یار، میں ایتھے۔ جدھر وی دے رہے نیں، انہاں دا جی بہت شکریہ۔ اور راؤ کفل صاحب، رانا عمران مانی جی کبڈی ویکھ کے نمبر راؤ محمد، نمبر برابر۔ اک واری تاڑیاں مارو سارے رل کے، نمبر برابر۔ میچ نہیں، ایہہ سرا ملک ذوالفقار زلفی، ایہہ زلفی آ مقبولپوریا اور پوائنٹ 1195۔ اج ادریس بٹ دیاں یاداں آؤندیاں، سہیل بٹ جی، اج ادریس بٹ دیاں یاداں آؤندیاں۔ بہادر جٹ ادریس بٹ ورگے ماما نت نہیں جمنے۔ دوئے پاسے رمضان بٹ اے، ایہہ بٹ پریوار دا منڈا، نچدا ٹپدا بھنگڑے پاؤندا، جیویں ہوندا ای اڑیل گھوڑا، اک وانگ پہاڑ دے گبھرو دی، ہتھ اے جیویں ہتھوڑا۔ ایہہ رمضان بٹ نیں، ایہہ استاد راؤ فاروق جد وی کراؤندے نیں، کوئی وکھرا ای کراؤندے نیں۔ آہ کون آ گیا؟ او پراں ہٹ جا، اسیں دھکا ماریا تے نویں اڈے چ لبھنا توں۔ رانا عمران مانی، او پوائنٹ، پوائنٹ آ، پوائنٹ کتھے، کتھے؟ او کتھے؟ ایدھر آ جا وی ریڈر، ایدھر آ جا۔ ریڈر ایدھر آ جا وی۔ ریڈر ایدھر آ جا۔ ایہہ آ قندیل آصف جٹ جی، رانا عمران مانی جی ولوں جائے گا انعام ریڈر دے لئی۔ ایہہ ہتھ ای نہیں پیندا، پھڑنا کتھوں اے؟ کہہ دے کہ یار باہروں کوئی بندہ جو یار باہروں کیوں آ رہی عوام یار؟ جو ریفری نے فیصلہ کرنا، کمیٹی نے کرنا، باہر دے بندے دی منی جانی بھلا۔ او یار ریویو ویکھ لو۔ ہیلو، جیہڑا بندہ باہروں آیا نا، اوہنوں عزت دے نال باہر کڈھیا جائے گا۔ 14 پوائنٹ 1195، 13 مقبولپور۔ 14-13، کوئی بندہ باہروں نہ آوے۔ آ گیا منڈا مقبولپوریا۔ اگے چار اے، سہیل بٹ they چار کھڑے اے، ایہہ بہادر جٹ دے 22 کھڑے اے، ایہہ ادریس بٹ they پینڈو اے۔ آہ منڈا ٹٹ کے کنیاں لگا اے، جھوٹ سٹیا اے، بینی پھڑی اے کہ تیری پھڑ لئی میں بینی، چھڈاؤنے لئی وکیل، وکیل کر لے۔ تیری پھڑ لئی میں بینی، چھڈاؤنے لئی وکیل کر لے۔ ایہہ او صدقے، پوائنٹ ریڈر دا۔ ایہہ 14-14 نمبر برابر اے۔ 14-14 نمبر برابر اے، ایہہ برابر اے۔ ایہہ بمپر نال بمپر لگ گیا اے، پہاڑاں نال پہاڑ کھڑے نیں۔ آہ وی منڈا لمی پوری دا سوہنا گبھرو جوان اے سدے۔ عبدالرحمان 95 گہری والا، میاں طیب، جیہدا سکہ چلدا، ایہہ وڈیاں وڈیاں ریڈراں نال نتھا پاؤندا ایہہ منڈا رائیاں دا۔ اور اودھر عبدالرحمان 95 گہری والا، ایہہ پوائنٹ the وادھا کردا ہویا۔ ایہہ 15-14 دا مقابلہ۔ رمضان بٹ آ گیا، مقبولپور دی دھرتی اے، ساڈا ادریس بٹ the شاگرد اے۔ اگے مانی ورگے، او چھوٹا مانی۔ چھوٹا مانی، رانا عمران مانی جی، 1000 روپیہ میرے لئی حوصلہ افزائی دا، انعام دا، محبتاں دا شکریہ رانا عمران مانی جی۔ آ بٹ آئے، بٹ آ جا۔ رانا عمران مانی ولوں جائے گا انعام۔ ایدھر آ وی۔ راؤ قاسم صاحب، چودھری قندیل آصف جٹ جی، اوہناں ولوں۔ چھوٹا کلیم اللہ جی، چھوٹا کلیم اللہ۔ اگے مقبولپور، 339 مقبولپور، گوانڈ پنڈ، اودھر میاں طیب، وڈا بھائی نوں چھیڑ لیا اور پوائنٹ میاں طیب دے کھاتے، پوائنٹ ایس سمیں مقبولپور دے کھاتے۔ او کتھے مقبولپور والے، تھوڑا ہلو جلو وی۔ او مقبولپور والیو، او دوئے پاسے 95 گہری اے۔ آ سرا، او ایدھروں ایہناں وی چھڈیا اک لبھ کے۔ ایہنے نہیں جے ہونا، جو مرضی کر لو۔ آ گیا، آ گیا۔ او صدقے، تاڑیاں یار، تاڑیاں اک واری۔ 15-17، عبدالرحمان آ گیا 95 گہری والا، 95 گہری والا، اور او سامنے منڈا لگا، پوائنٹ ایس سمیں عبدالرحمان دے کھاتے۔ 16-17 دا مقابلہ کھیڈیا جا رہیا اے۔ ایہہ کجھ وی ہو سکدا اے۔ سنگھ پھس گیا کنیاں دے، او نکلو وڑے ویکھاں وی۔ سنگھ پھس گیا کنیاں دے، او نکلو وڑے ویکھاں وی۔ رمضان بٹ دوئے پاسے کبڈی پا رہیا اے اور ٹچ مار کے پوائنٹ the وادھا کیتا اے۔ نچدا ٹپدا بھنگڑے پاؤندا اے، کلولے کردا اے اور پوائنٹ the وادھا کردا اے۔ اور او اظہر صاحب، ایہہ چسک تسیں کتے کتے لینی سیگی، اج بیٹھے بیٹھے چس لے لئی اے۔ اودھر میاں طیب ڈومنے چ وٹا ماریا اے۔ نا بھائی، کتھے، کتھے؟ میاں طیب، او وے۔ اے زلفی۔ پہلا ہاف جی، نمبر 16 پوائنٹ آ جی گہری 95 دے اور 19 پوائنٹ مقبول پور دے، 16-19۔ کداں؟ اوئے کیویں او صاحب چک والے، اک واری تاڑی نال مارو سارے رل کے، جیہنوں چس آئی اے۔ اوئے، تیری میں دی سری تیری دی۔ بھائی، ایداں ای اے، تسیں کیہڑا دھکا کیتا تسیں؟ تسیں کیتا۔ چپیڑاں کھا لے گا کڑی۔ ہاں جی استاد جی، پرچیاں رو، زین صاحب آؤ۔ اور جیتو ٹیماں دے نمائندے ساڈے نال رابطہ کرو جی۔ جیتو ٹیماں دے نمائندے ساڈے نال رابطہ کرو۔ اور دوئے پاسے رمضان بٹ، او صدقے، منڈے نے ایس ویلے سٹیا جون بینی پھڑی آ، بٹ نکلیا اور بٹ تکھا پیراں دا، او ہوندا ای بٹ پوائنٹ the وادھا کردا ہویا۔ ایس مقبول پور دے کھاتے اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ عبدالرحمان آ گیا۔ بٹا آ جا، بٹا آ جا اپنا رانا عمران مانی جی، اوہناں نوں جائے گا انعام رمضان بٹ they لئی۔ آؤ جی، جیتو ٹیماں دے نمائندے آؤ، سیمی فائنل میچ دیاں پرچیاں پان لگے، فیر نہ آکھیو ساڈی تے غیر موجودگی چ پے گئے نیں۔ ایدھر آؤ۔ آئے اوئے صدقے۔ بہادر وی ببلے ماردا اے۔ ایدھر دوئے پاسے منڈا فیر آ گیا۔ قاسم آ؟ او قاسم آئے؟ قاسم، قاسم، قاسم۔ تے چھوٹا مانی تے قاسم۔ قاسم بجلی تے چھوٹا مانی۔ چھوٹا مانی تے قاسم بجلی۔ بجلی نوں لائن مین تگڑا پھریا ایتکی۔ پوائنٹ ایس ویلے ہو گیا جی مانی دا۔ قاسم کی بنیا؟ لگدا ٹریننگ چھڈی اے قاسم۔ آؤ بھا جی، آؤ۔ آؤ جی، باہر سعید جی، بندہ بھیجو اپنا کوئی۔ ہاں، ایہنوں کیہنے پھڑنا اے؟ ایہنوں کیہنے پھڑنا؟ بمپر وجیا ای نا۔ چل، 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 کتھے ویرے؟ ساہیوال ڈھگے چ نہیں جان۔ تاڑیاں یار، آئے، آئے، آئے سواد، آئے سواد۔ لے وی صاحب چک آلیو، تسیں پتہ نہیں کدوں سواد لینا سی، دے دتا انعام۔ آ جا، نام تیرا ہیگا، توں کاہدے لئی پراں نوں جانا ایں؟ ایہہ نام ای آکھن توں آ جانا اے۔ جے ایتھوں وی نہ دین، رو برادری دے گھر گھر دا بوہا کھڑکانا اے۔ مہر سعید دا اک نمائندہ، ایدھر آ جاؤ جی۔ سلمان قصائی آ جا یار، کوئی بندہ آ جا، آ کے پرچیاں ویکھ لو یار۔ چل وی چل عبدالرحمان، عبدالرحمان، او دیکھ کیہڑا 95 گہری والا، او میاں طیب، لگ گیا جوڑ سانھاں دے، اور صدقے یار تیریاں ریڈاں دے۔ تاڑیاں۔ عبدالرحمان آ جا، عبدالرحمان آ جا۔ رانا عمران روحانی جی، رانا عمران روحانی جی، اوہناں نوں جائے گا انعام عبدالرحمان دے لئی۔ اسبار ساؤنڈ سسٹم والیا، ہلکی جیہی آواز ودھا دے۔ قاسم بجلی آ گیا اگلی کبڈی دے اتے۔ مقبول پور دی دھرتی اے، اگے چار چھوٹے مانی ورگے، چھوٹا مانی لگا اور قاسم، او صدقے۔ پوائنٹ چھوٹے مانی دا، قاسم بجلی دا۔ اور ایدھر پرچیاں جیہڑیاں ایہہ سیمی فائنل میچ دیاں پے رہیاں۔ ایتھے سٹ، ایتھے سٹ، ایتھے سٹ۔ ایہہ آ لو یار۔ دو چک لو جیہڑیاں ہن، کوئی مسئلہ نہیں۔ آ تسیں کھولو استاد۔ چل وی چل۔ میاں طیب، میاں طیب لگ گیا جی فیر۔ پہلا سیمی فائنل میچ آ پسیاں والا تے چوہان کنگ کبڈی کلب صاحب چک۔ دوسرا نواں لاہور جیہڑی ایہناں دے جیت ہونی آ۔ دوسرا سیمی فائنل کھیڈے گی۔ گراؤنڈ خالی کر دیو بھرا اک واری۔ رمضان بٹ تے چھوٹا مانی، چھوٹا مانی تے رمضان بٹ، آہ سرے دی ٹکر اے۔ اور پوائنٹ ایہہ رمضان بٹ they کھاتے، مقبول پور دے کھاتے، 348 جیویں مقبول پور، میاں طیب دی ٹیم دے کھاتے۔ اگلی کبڈی عبدالرحمن پا رہیا، 95 گہری دھرتی عطا سیل مٹ دا شاگرد اے۔ ایہہ ادریس مٹ دا پینڈو، بہادر جٹ دا بائی کہندے آ۔ ایہہ سرے the point the وادھا کردا۔ ببلے دوواں پاسے وجدے آ، للکارے دوواں پاسے وجدے آ، بھنگڑے پیندے آ، جوانیاں کھیڈدیاں کہ دو شوق متراں دے، پاؤنے بھنگڑے تے کھیڈنی کبڈی۔ دو شوق متراں دے، پاؤنے بھنگڑے تے کھیڈنی کبڈی۔ قاسم مقبول پوریا منڈا پوائنٹ the وادھا کردا ہویا۔ آہ ماردا پڑ چ تھاپیاں اور پوائنٹ the وادھا کیتا۔ 348 مقبول پور دی ٹیم دے کھاتے۔ اگلی کبڈی منڈا فیر پا رہیا مقبول پوریا۔ اگے چار، چارے تیار اے۔ کیہڑا ودھدا، کیہڑا ٹرائی کردا، کیہڑا ڈکدا۔ ایہہ سورمے کھڑے آ مقبول پور دی دھرتی والے۔ میاں طیب وڈا جاپھی، وڈا مل لگا۔ اور زلفی نچ کے وکھا تھوڑا جیہا زلفی۔ اوئے پمے دے پما۔ رومی صاحب، رو کیفل صاحب، بہت شکریہ۔ ویلکم رو رومی صاحب، ویلکم رو آہد صاحب، رو داؤد صاحب، رو برادری دے سارے ببر شیراں دا شکریہ۔ آ وے پسیاں والا تے چوہان کنگ کبڈی کلب صاحب جا کٹ کر کے گراؤنڈ چ آ جاؤ۔ چوہان کنگ کبڈی کلب دے سارے پلیئر سٹیج دی بیک سائیڈ تے اپڑو یار۔ میاں طیب تے عبدالرحمن، جوڑ سانھاں دا، ٹکر سانھاں دی۔ چل وی چل، چل یارا، قائم ہو جا، دیکھ یارا۔ اور پوائنٹ ماہر صحیح دسے گا، ماہر صحیح دس۔ دوویں گھر بھنگڑا پاؤ پہلاں۔ پوائنٹ عبدالرحمن دا، پوائنٹ 95 گہری دا۔ او کیویں او صاحب چک والے، اک واری تاڑیاں مارو سارے رل کے اک واری۔ قاسم بجلی، قاسم بجلی اگلی کبڈی تے آ گیا۔ مقبول پوریا، سامنے چھوٹا مانی، 95 گہری والا سا سیل مٹ دا، ادریس مٹ دا، ایہہ بہادر جٹ دا کھڈاری۔ ایہہ پوائنٹ پر قاسم بجلی بکرے بلاؤندا اے۔ ایہہ عامر ملک دیاں کمیاں محسوس ہو رہیاں اج۔ ایہہ قاسم بجلی اے، پوائنٹ the وادھا کردا۔ اگلی کبڈی فیر پے گئی، منڈا ایس سمیں پان لئی ودھیا کھیڈ گراؤنڈ دے وچ۔ لے وی میاں طیب، اگلا جپھا اگر عبدالرحمن نوں مارے تے سارے سٹیج والے انعام دین گے۔ رانا عمران مانی جی، اگلا جپھا میاں طیب اگر عبدالرحمن نوں مارے تے سارا سٹیج انعام دؤ گا۔ پسیاں والے دی ساری ٹیم جتھے پہلاں کھیڈ کیتی اوتھے پہنچے یار۔ پسیاں والے نوں سارا کلب بھائی دا، ہاں جی کہہ رہے پہنچو۔ او ویکھ یارا، او ویکھ یارا، بگڑی پھڑی اے اور پے گیا جوڑ۔ ٹکر، ٹکر، ٹکر سانھاں دی، جوڑ جوانیاں دے۔ او دیکھ یارا، پورے پٹاکے، پورا سواد اور پوائنٹ 95 گہری دا۔ آ صدقے، جاپھی آ جا، جاپھی آ جا، جاپھی آ جا۔ لے وی میاں طیب جپھا کرے تے اوہ سٹیج سارا انعام دؤ گا۔ اگر میاں طیب آ جپھا کرے ایس گبھرو نوں۔ چل وی میاں، او لگ گیا میاں، او لگ گیا میاں، او صدقے، او صدقے، او ڈھاہ گیا، رکھ گیا، چکے جاواں، ٹک، ٹک، ٹک پیتریا سوا اور پوائنٹ ماہر سعید سیال جی۔ آ جا میاں، آ جا میاں، آ جا میاں، آ جا میاں، آ جا، آ جا۔ رو قاسم صاحب، رانا عمران مانی، رو کیفو صاحب، رو مئی صاحب، چودھری قندیل آصف جٹ جی اوہناں ولوں میاں طیب لئی اور رو کیفو صاحب ولوں وی۔ رو کیفو صاحب ولوں جناب میرے لئی 1000 روپیہ، رو کیفو صاحب ولوں وقت دا بہت شکریہ پیار دا۔ ادھر میاں طیب نے 1300 انعام گیا، ادھر او صدقے۔ لے۔ لو محسن صاحب نوں چھیڑدے آں تھوڑی دیر بعد۔ ہتھ سارے تتے کراں گے نا جی۔ اور اگلی ٹیماں آؤ جی۔ راؤ محسن اقبال صاحب آل آف UK، ایہہ ساڈے فائنل چ ملاقات کرنی اے نا۔ ایہہ روکی صاحب، سارے حساب کتاب برابر ہوئے نیں۔ راؤ مئی صاحب ولوں جناب 1000 روپیہ انعام دا، پیار دا، ستکار دا بہت شکریہ۔ راؤ کیپر صاحب ولوں 1000 روپیہ میرے لئی، راؤ مئی صاحب ولوں وی 1300 انعام دا، ستکار دا بہت شکریہ۔ عبدالرحمن طیب فیر آ گیا اے۔ میاں طیب کھچ لے تیاری، منڈا فیر آ گیا اے۔ پر کتھے؟ عبدالرحمن گبھروا، توں وی دو قدم چل کے سٹیج ولوں آ جا ذرا۔ دو قدم چل کے سٹیج ولوں آ جا۔ ایہہ سرے دیاں کبڈیاں پائیاں رانا عمران مانی جی اور راؤ قاسم اقبال صاحب جی، قندیل آصف جٹ جی، ایہہ اوہناں نوں جائے گا انعام ایس ویلے عبدالرحمن گبھرو لئی۔ ایہہ پیار کیتا جا رہیا اے۔ ایدھروں وی عبدالرحمن پچھے، بہت پچھے ایدھر۔ جیہڑی قندیل آصف جٹ جی، اوہناں نوں وی انعام جائے گا۔ دوئے پاسے کہ نا وی نا، ہن کتھے؟ او بہادر، نچ کے دس دے اک واری آ۔ لے وی سپورٹس نویں لاہور والیا، ایہہ دنیا لائیو وی پوری چس لیندی ہونی اے۔ میچ دی گھٹ تے ایہہ بھنگڑے دی زیادہ چس لیندی ہونی اے۔ اور آہ جیہڑا ہار گیا، جیہڑا جت گیا، بھنگڑا برابر ای آ۔ دوئے پاسے فیر ابرار سٹیج دی بیک سائیڈ تے آ، چوہاڑ کنگ کبڈی کلب والے سارے۔ او وے پیا طیب۔ چھوڑ دو بچے کی جان، لے گا کیا؟ پوائنٹ میاں طیب۔ او صدقے، پما، پما، پما۔ او صدقے۔ میرا دل اے، ایہہ ساری رات میچ چلنا چاہیدا اے۔ منیب جٹ پسیاں والا جتھے وی سٹیج the back side تے جٹا پہنچ جائے، جٹ وی سرے دا ریڈر اے۔ منیب جٹ بھرا، ایہہ سٹیج the back side تے پہنچ جا۔ اور ایدھر ویکھ، ایدھر چھوٹا بھانی، بھئیے دی کبڈی چ ناں چلدا اے، ایہہ سماں چلدا اے، ایہہ سہیل بٹ ہوراں دا۔ ایدھر، ایدھر ایہہ لوکی جپھا گھٹ ویہندے آ، ایہناں نوں زیادہ ویہندے آ۔ آ جا وی جاپھی، آ جا۔ رانے عبداللہ نوں کہو شہری دے گوڈے تے پٹیاں نے۔ رانا عبداللہ جی، شہری دا جیہڑا سامان تہاڈے کول پہنچا دیو یار۔ اوہ دسیو۔ عمر، عمر۔ ایہہ لائٹاں گھٹیاں۔ سکور کی ہویا بئی؟ 32-28۔ جی، تلونڈی دے نیں۔ میرے دو، میرے منڈے نیں۔ اوہ یاسر بھولی دا، اوہ کہندا نا۔ بڑا چنگا صحیح سی کھیڈدا۔ 37-28۔ راؤ ماما جی، نمبر دسو جی۔ 29 گہری 95، 33 مقبول پور۔ زلفی، اوئے آیا زلفی، آیا زلفی، آیا، آئے ملک ذوالفقار۔ زلفی اگر جپھا کرے، تیری قندیل آصف جٹ آ جاوی۔ آ پمیا، آیا پمیا۔ اسے پما کہتے ہیں۔ ایدھر رمضان بٹ، 34-29 دا مقابلہ اے۔ بہادر جٹ بھرا، جت ہر رب کول اے، لیکن ایہہ سرا، ایہہ پورا سواد لیا سارے درشک ویراں نے اور لائیو جڑے ہوئے پریمیاں نے وی، کہندے چسکے لئے آ پورے۔ اودھر دیکھ شیرا، اوہ منڈے نے پٹھی پا لئی اے کہ چھوٹے مانے دا وی ایہہ سماں چلدا اے کہ متراں دا دور چلدا اے۔ او صدقے، جد لوڑ پئی باز مار لئی، متراں نے موڈھے اتے رکھی ہوندی اے۔ کیہنوں؟ جاپھی نوں؟ مانی، سٹیج تے آئیں بھائی۔ دوناں ٹیماں ولوں بکرے بلاؤ، لیکن گندے گندے اشارے نہ کرو بھائی۔ گندے گندے اشارے کر رہے۔ ایہہ صاحب چک والے، اک واری تاڑی مار دیو سارے رل کے یار، اک واری۔ بھنگڑے گھٹ گئے آ تھوڑے جیہے۔ ایہہ قاسم بجلی آ۔ ایہہ بہت تگڑا ریڈر اے۔ ایہہ سرے دا دھاوی اور پوائنٹ the وادھا کردا ہویا۔ جی، مٹی کھانے گڈویا۔ ایہہ مانی تیرے ورگا ہویا، تیرا ڈھڈ ایویں دا ہوندا سیگا۔ ہیں؟ مانی چنگی ٹاک بڑی کراندا ہوندا سی۔ او میاں طیب۔ میاں طیب، بچیاں نوں کیوں اکٹھا کری جاندے آ؟ آیو، آیو صدقے، اوہ ایہنوں کی لڑ گیا جے؟ اوئے ہوئے ہوئے۔ اوہ ایہنوں کی لڑ گیا، ڈھڈ چ پیڑ ہو گئی۔ چنگا تاں نہیں سی نا۔ بڑی کراندا ہوندا سیگا۔ 60 کلو تے چنگا پلیئر۔ 60 کلو وزن تے چنگا۔ او۔ او بس کر دو ہن۔ عبدالرحمان آ گیا، لے میاں طیب تیار ہو جا اک واری فیر۔ میاں طیب لگے گل ہور ہونی اے، چنگیاڑے نکلنے آ۔ کجے دا لوہا وڈھدا لوہے نوں، بھانبڑ وجے چنگیاڑیاں دا۔ راجے کھلے حوصلے دا مل پیندا، مل پیندا نہیں پھوکے للکاریاں دا۔ ایدھر وی سننا فیر اک واری، ایہناں دی وی سننا۔ گہری 95 والے عبدالرحمان آ جا، آ جا۔ رانا عمران مانی جی سیٹھ توڑی والے، اوہناں نوں وی جائے گا انعام ایس سمیں۔ رانا عمران مانی جی، اوہناں نوں وی وڈی سیوا کیتی جاندی اے ہر کھیڈ میلے دے اتے۔ راؤ کفل جی، راؤ مائی جی، او چس لینی اے۔ راؤ محسن اقبال یو کے والیو، ایہہ تاں چس تہانوں ساری عمر یو کے چ لبھی ہونی، جیہڑی اج ایتھوں لبھ رہی اے۔ ایہہ او ویکھو جی، او ویکھو، ایہہ نمبراں دی خیر اے، غصہ پورا کڈھ رہے آ۔ آؤ۔ او۔ آہ منڈا سٹیپ بہت چنگے کردا۔ میچ مقبول پور جت گیا، لیکن جت دوواں ٹیماں گئیاں۔ او گراؤنڈ خالی کر دیو اک واری۔ ایدھر پمے، ایدھر آ جا۔ پمے ایدھر آ، پمے ایدھر آ۔ کی؟ ویڈیو بنانی ہونی۔ ایدھر آ پمے، ایدھر آ۔ گراؤنڈ خالی کر دیو۔ اک واری گراؤنڈ کلیئر کر دیو سارے بھرا۔ اور گہری 95 والیو، تسی ہار کے وی جت گئے او۔ گہری 95، بھائی بہادر، بھائی بہادر، 95 گہری والیا۔ ایہہ ایدھر پمے دا شو لگا 10 کو منٹ۔ ایدھر آ پمیا کیمرے والا، پمیا کیمرے والا، گہری بھائی بہادر جت گیا۔ تھوڑا جیہا کھلا کر دیو یار، اک منٹ گراؤنڈ خالی کرو، پما کلا نچے گا گراؤنڈ دے وچ، گراؤنڈ خالی کر دیو۔ گراؤنڈ، گراؤنڈ، ہاں۔ بسنتی صبح تک نہ۔ ہاں۔ آہ، بلے۔ جی بسنتی۔ تھلے، تھلے، تھلے۔ بس وی شو ختم۔ شو، ہاں جی، نہیں چلنا ساری رات۔ بلو ساری نہ نچے گی۔ بس وی، ایڈا بدسورت ڈانس اسی نہیں ویکھنا، باہر کڈھو جی۔ بڑے بڑے ڈانسر ویکھے، پر ایڈا کوجھا وی بندہ ہوندا اے۔ باہر کڈھو جی۔ ہاں، تسی دعاواں دیو، میاں طیب آیا سیگا اج۔ اگر نہ میچ ویکھن ہوندا نا، تے ہن تسی آ لاگے ہونا سیگا، کی پنڈ ہوندا لاگے تہاڈے۔ بندے بڑے آ گئے نا، امن ملک آ گیا، جاوید کالا آ گیا۔ میں ہن اک منٹ کھلویا۔ بس میں۔ گراؤنڈ خالی کرو جی۔ گراؤنڈ خالی کرو، 1 منٹ دے وچ۔ ہن چوہان کنگ میزبان ٹیم دا میچ پسیاں والے دے نال، بالکل دوویں سپر سیمی فائنل ہونے آ، میچ دوویں بہت تگڑے، فیر فائنل بہت تگڑا ہون جا رہیا۔ اج دا سب توں وڈا میچ، پہلا سیمی فائنل، 337 جیمبے صاحب چک تے 333 جیمبے پسیاں والے درمیان تھوڑی دیر توں بعد شروع ہوئے گا۔ راؤ داؤد صاحب نوں ویلکم، جی آیاں نوں، اہلاً و سہلاً، مرحباً، بخیر راغلے۔ ہور ایہو دی پتا۔ تھوڑی دیر توں بعد اج دا سب توں وڈا میچ، پہلا سیمی فائنل، چوہان کنگز کبڈی کلب صاحب چک 333 جیمبے پسیاں والے دے مابین تھوڑی دیر توں بعد کھیلیا جائے گا۔ Thank you. چل بول، بول لا یار۔ بول۔ نہیں، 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 نہیں۔ نکڑا گوگا۔ بس، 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 بس۔ چل، چل، ہن نہیں لینا۔ چٹ کبڈیے گراؤنڈ توں باہر ہو جان۔ پہلا سیمی فائنل چوہان کنگ 337 جیمبے تے پسیاں والا 333 جیمبے دے مابین تھوڑی دیر توں بعد کھیلیا جائے گا۔ ہوم گراؤنڈ، ہوم کراؤڈ۔ ویکھدے آں صاحب چک والے کس طرح دی گیم کردے آ۔ گیری والے سارے بندے سٹیج دے پچھے آ جاؤ بھائی جان۔ گیری والے سارے بندے سٹیج دے پچھے آ جان۔ میں نا اب ہم لوگ گئے ادھر پھر۔ چل جا، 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 جا۔ ہن جے گل سن لا، ہن جے توں میرے کول آیا، تینوں جتی پھرنی اے۔ ہن اس توں بعد گھر جانا۔ ایتھے بیٹھا رہ چپ۔ جا، جا۔ چپ کر کے بیٹھا رہ۔ نہیں، نہیں، میرے نال نہیں توں آنا۔ چل، گڈی کڈھ ایتھوں۔ نہیں، آپے جانا۔ آہ تاں گھر آ تیرا، بہت دور آ۔ پہلا سیمی فائنل 337 جیمبے صاحب چک بمقابلہ 333 جیمبے پسیاں والا دے مابین تھوڑی دیر توں بعد شروع ہون جا رہیا اے۔ او تاں ہی تے شروع ہوئے آں۔ بڑی ٹھنڈی ہوا اے یار۔ کنا مزہ آیا۔ صحیح گل اے۔ او دھیان نال پتر۔ ہیں؟ ایگریمنٹ کھیل، ایگری کر کے۔ صحیح گل اے۔ مزہ ہی بڑا، ہوٹنگ بڑی ہوئی، وڈے پلیئر۔ ہوٹنگ جنی مرضی کرو، جتھوں مرضی آواز کڈھو، چٹ کپے گراؤنڈ۔ ہیں؟ Hello, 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 hello. Hello, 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 hello. Sports cinema Lahore YouTube channel دے راہیں ویکھن والے سارے درشک بھائی جو سارے بھراواں دا بہت شکریہ۔ تہانوں پتہ اے کہ 2022 دے وچ جد شکیل احمد جٹ شہید ساتھوں وکھ ہویا، جد کوئی پلیئر، جد کوئی بھرا، جد کوئی یار وکھ ہوندا اے، اوہدا درد جیہڑا اے، اوہ اوہی محسوس کردا جیہدا کوئی لگدا ہوندا اے۔ بہت سارے پلیئر جیہڑے پاکستان توں، چڑھدے پنجاب چوں ساتھوں وکھ ہوئے آ، سارے پلیئراں نوں شردھانجلی اے۔ اللہ پاک سب دے پریواراں نوں صبر دیوے، جنتاں چ گھر عطا کرے، جیہڑے لہندے پنجاب پاکستان دے سپر سٹار ساتھوں وکھ ہوئے نیں۔ شکیل جٹ شہید دا دو وار میچ ہویا۔ اوہدی برسی تاں ہوندی آ 15 جنوری نوں، لیکن میچ جیہڑا اسیں مارچ وچ جا کے کراؤندے آں 320 دے وچ۔ اور دو وار میچ دے اتے استاداں دے استاد، گرواں دے گرو استاد غلام عباس بٹ جی، جنہاں دا وڈا نام آ کبڈی جگت دے وچ، دو وار ٹیماں لے کے آئے نیں تے بالکل فری ٹیماں لے کے آئے نیں۔ دو ٹیماں لے کے آؤندے نیں تے فری ٹیماں لے کے آؤندے نیں، انٹرنیشنل ہر پلیئر اوتھے لے کے آؤندے نیں۔ کوئی روپیہ نہیں لے کے جاندے، حتیٰ کہ کرایہ تک نہیں لے کے جاندے۔ 320 والیاں کول، شکیل جٹ دی کمیٹی کولوں میں استاد غلام عباس بٹ نوں سلام پیش کردا، جنہاں ساڈے یار لئی اینا کجھ کردے نیں۔ تاں غلام عباس بٹ جی، ایہناں دا اعلان اے کہ جد وی شکیل جٹ دے ناں دا میچ کراؤ، جیہڑا سپر سٹار آکھو کرو گے، میں لے کے آواں کراں گا۔ کوئی فیس نہیں، کوئی کرایہ نہیں۔ سو ایہہ وڈے دل والے بندے دا کم اے۔ استاد غلام عباس بٹ جی، اللہ پاک تہانوں ہور عزت دیوے۔ ہاؤس آف ٹائر شیرِ پنجاب ٹائیگر کبڈی کلب دے سارے پروموٹراں دا بہت بہت زیادہ دھنواد اے۔ سو پاکستان دے وچ جد پروموٹراں دی پتہ نہیں سی کسے نوں پروموٹر کی ہوندے نیں، اودوں اک پروموٹر اٹھیا سیگا عمران چودھری، رائل کنگ USA والا۔ پروموٹراں دی جیہڑی گنتی دے وچ پہلا نمبر ہوندا اے عمران چودھری، رائل کنگ USA والے، جنہاں نے آ کے دسیا کہ کبڈی نوں پروموٹ وی کیتا جاندا اے۔ پہلاں کبڈی دا مل کوڈی سیگا، اوہناں نے آ کے 100 دے اتے موٹر سائیکل دتے، کاراں دتے، گھوڑیاں دتیاں، لکھاں روپے خرچے، اور اج تک کسے پروموٹر نے اینا خرچہ نہیں کیتا جنا عمران چودھری رائل کنگ USA والے نے پاکستان دی کبڈی لئی کیتا۔ چڑھدے پنجاب دے وچ وی ناں چلدا عمران چودھری دا۔ اج اسیں باہر جائی دا، ٹور کرن جائی دا، اوتھے جیہڑے انڈیا دے پلیئر ٹکردے آ، عمران چودھری دا نام ذکر ضرور کردے نیں۔ اور اک گل ہور دس جائیے کہ جد شکیل جٹ شہید ہویا نا، عمران چودھری توں علاوہ کوئی پروموٹر دے گھر نہیں گیا۔ اوہنے اوہدی منجی نوں وی موڈھا دتا اے، لکھاں روپے دتے نیں اور تقریباً چوتھی وار ختم دوایا ایتکی اور چار وار ہی آیا عمران چودھری اوہدے گھر، اوہدی پریوار دے جیہڑا دکھ وچ شامل ہویا۔ عمران چودھری جی، اللہ پاک تہانوں عزت دیوے۔ ساڈا بہت وڈا پروموٹر اے لہندے پنجاب دا، دنیا بھر دے وچ اک وڈا نام اے اور ساڈے سارے بھراواں دا بہت شکریہ۔ پچھلے دنیں میری اک ویڈیو وائرل ہوئی، جیہڑی میں عبیداللہ راجپوت شکیل جٹ لئی بولی اے، تاں مینوں بہت سارے لوکاں نے آکھیا تینوں بین کیتا جانا، علی باجوہ باہر نہیں جاؤ گا اگوں کمنٹری کرن، ایہہ بین ہوؤ گا، ایہہ پاکستان چ کمنٹری نہیں کرو گا۔ لیکن میں سچ بولوں گا، میں سچ بولنا، چاہے مینوں بین کیتا جاوے، چاہے مینوں باہر نہ گھلیا جاوے، لیکن سچ توں میں نہیں رکنا۔ پہلی وار اگر پام تیل دے خلاف بولیا تے میں بولیا، اگر کمیٹیاں خلاف بولیا میں بولیا، فیڈریشن خلاف بولیا میں بولیا، اور کبڈی دے وچ کوئی وی نیگیٹو بارے بولیا تے میں بولیا۔ انشاءاللہ بولدے رہواں گے، سچ بولاں گے ہمیشہ۔ انشاءاللہ ساڈی سچی کھیڈ آ۔ اللہ پاک ساڈے پروموٹراں نوں، ساڈے پلیئراں نوں عزت دیوے، تندرستی دیوے۔ اسیں دلوں جانوں کبڈی دے نال آں۔ اک چھوٹی جیہی کہاوت آ جیہڑی میں تہانوں ضرور سانجھی کراں گا۔ روز ظاہر اگے کہندا کہ باہر جا کے کمنٹری ہور کرنا اے، پاکستان آ کے کمنٹری ہور کرنا اے۔ میں دو ترے جیہڑیاں نظماں تہاڈے نال سانجھیاں کراں گا، کیونکہ کل دا میں آ کے اینا زیادہ نہیں بولیا، کیونکہ ماحول نہیں بنیا۔ اک واری سپورٹس سینما لاہور دے راہیں آپاں ضرور بولاں گے۔ رانا عمران مانی جی، میں اوہ ویلے دی گل سنان لگا جد بہت پچھے دی گل، وڈیاں نوں سمجھ آؤنی اے کہ ساڈے رہتل بیت خریشکئی، سن شہراں والی سن، اج مڑ مڑ چیتے آؤندے، جنڈ بوہڑ شریہاں بن، اوہ کتوں پیا ٹھیکنا، کتے گڈی گڈے دی جنج، کتے لکن میٹی کھیڈنا، کتے ڈنڈا چک تے بنج، بٹ ٹوڈے لوہڑی منگنا، تے گھر گھر پانا شور، اوڈیاں گوڈے رگڑنا، مینہ پینا زورو زور، او سانجھا چھپڑ پنڈ دا، جتھے پسو نوانے رج، او ماواں دے گھرے اڈیکدا، بھیناں دے کرنے تے، او گبھرواں کوڈی کھیڈنی، تے رج رج کھانے گھے، مٹیاراں وچ ترنجنی، گبھرو وچ میدان، او پگاں شملے آلیاں، او پرے آؤ پردھان، او پتر دھرتی ماں دے، جیہڑے کدے نہ توڑن مان، سجناں توں سر نوں وارنا، ویراں توں وارنی جان۔ اسیں رہتل دیس پنجاب دی، ہے دتی منوں مثال، اسیں انج وسیبا بدلیا، اسیں گئے پچھوکڑ ہار۔ ہن کی حقیاں دا گڑکنا، کی ہکڑے ڈنگر ٹور، اسیں آپے آپ لٹیا، اسیں اپنے اپنے چور۔ راؤ قاسم صاحب، کہ بے ایمان بندے نال نہیں یاری لائی دی۔ ہن داؤد تے گفل میرے لاگے کھڑے آ بھائی، سوچدے ہون کہ سانوں گل کیتی اے۔ رومئی صاحب، کہ بے ایمان بندے نال نئیں یاری لائی دی، لتوں لگے بندے دی نئیں سانگ لائی دی، تے پچدا نئیں پیسہ کدے ٹھگی چوری دا، تے گرو گھر جا کے نئیں ٹھڑک بھوری دا، تے کنیا نئیں بیلی نال لا کے روڑھی دی، کلھی پیلی ویکھ کے نئیں دھی توری دی، تے پتر دی جھاک وچ دھی نئیں ماری دی، پگ نوں وٹا کے رکھو لاج یاری دی۔ کسے دی تکے جیہڑا اوہدی کدوں بچی آ، چبھو وی ضرور تھوڑی گل سچی آ۔ تے سجنو پیاریو سونہہ نئیں جھوٹی کھائی دی، گھرے ہووے بھین تاں فیر گیڑی نئیں لائی دی۔ کھاندا ہے روپیہ جو ماڑے دھندے تے، لعنت ہے مترو ایہو جیہے بندے تے۔ تے عیش نئیں کری دی دھی نوں کم بھیج کے، تے روٹی کدے کھائیے نہ زمین ویچ کے، تے پھبے نہ چباری کدے باری توں بنا، گاؤن والا کاہدا ہل کھاری توں بنا۔ تے عیش نئیں فیس دے بہانے ماری دے، پڑھ لکھ مترو نئیں ماپے چاری دے، پڑھ لکھ مترو نئیں ماپے چاری دے۔ سو ٹیم جیہڑی اے چوہان کنگ کبڈی کلب آ گئی اے۔ آپاں شکیل جٹ دی اک نظم پڑھاں گے۔ ایس توں نال ہی ایہہ مینوں پتہ میں گھرے بعد چ جانا اے، ایہہ سپورٹس سینما لاہور والیاں نے پہلاں چاڑھی ہونی اے ٹک ٹاک دے ہر پاسے۔ مینوں موقع نئیں دیندے کہ میں اپنے پیج تے چاڑھاں۔ سو شکیل جٹ دی نظم۔ سمارٹ ساؤنڈ سسٹم والا یار، آواز دے تھوڑی جیہی۔ جیہڑا جیہڑا بندہ اج وی شکیل جٹ نوں مس کردا، اک واری شکیل جٹ لئی تاڑیاں مارو سارے رل کے۔ روز حیدر صاحب آ جاؤ، ایہہ شکیل جٹ دی نظم انشاءاللہ مینوں امید اے کہ دنیا بھر دے ہر چینل چلائے گا۔ فیر آن دیو، شاید کتے چینل تے چڑھ جائیے۔ سلمان قصائی نوں سدیا جی۔ سلمان قصائی جی، رابطہ کرو۔ قصائی آ جا نال، لا کھڑ جا۔ شکیل جٹ شہید، کہ لہندی دنیا تک ناں رہنا جس ببر شیر دا۔ کہ سانوں ساری عمر سجنا وے تیری کانڈ رڑکدی رہنی اے، سانوں ساری عمر سجنا وے تیری یاد آؤندی رہنی اے۔ کہ جاپھی سی اوہ توپ دا، طوفاناں نوں سی روکدا، شکیل جٹ ٹوبھے والا، دوجا ناں سی اوہ خوف دا۔ اج وی جٹا لوکی تیریاں کردے نیں کاپیاں، اٹھ یارا میریا مار پھر تھاپیاں، اٹھ یارا میریا مار پھر تھاپیاں۔ کہ امبڑی دا دکھ ویکھ نئیں ہوندا، روندی خلقت ساری، ساڈا یار شکیل ٹر گیا توڑ کے پکی یاری، ساڈا یار شکیل ٹر گیا توڑ کے پکی یاری۔ تے بھیناں دا سی ویر لاڈلا، ابو دا ہمسایہ، ہم وطن ہم راز سی ساڈا، ہو گیا اج پرایا۔ دنیا جتن والے ویکھو، اج جان دی بازی ہاری، ساڈا یار شکیل ٹر گیا توڑ کے پکی یاری۔ تے ہن تاں اللہ خیر کرے، آخر جو سدھ ہویا، ٹٹا تارا امبراں توں کتھے جا کے کھلویا۔ من مرضی دا مالک مولا، کاہدی دعویداری، ساڈا یار شکیل ٹر گیا توڑ کے پکی یاری۔ تے ساڈے لئی شہید ہو گیا، ساڈے لئی شہید ہو گیا، بہہ گیا بوہے ڈھو کے، خوشیاں ونڈن والا لے گیا لکھاں درد لکو کے۔ تے علی باجوہ فیر ملاں گے، کہ علی باجوہ فیر ملاں گے، کہہ گیا جاندی واری، ساڈا یار شکیل ٹر گیا توڑ کے پکی یاری۔ تے امبڑی دا دکھ ویکھ نئیں ہوندا، روندی اے دنیا ساری، ساڈا یار شکیل ٹر گیا توڑ کے پکی یاری۔ تے اک یارا تینوں بچاؤن لئی لڑ جاندا نال تقدیراں دے، مینوں چنگا نئیں توں لگدا ہن بیٹھیاں وچ تصویراں دے۔ اک پل وچ جٹا بھل گیا توں ساری عمر دے پیار نوں، ہتھ جوڑ کے میری بینتی ربا، ہن موڑ دے میرے یار نوں۔ ہتھ جوڑ کے میری بینتی ربا، ہن موڑ دے میرے یار نوں۔ تے شکیل جٹ دیاں گلاں میں کیوں کیوں کرنا؟ میں جیہڑے وی ملک گیا کیتیاں نیں، اج میں جس مقام تے آں، شکیل جٹ دا کر کے آں۔ اوہنے مینوں سپورٹ کیتی، پہلی وار مینوں باہر کڈھیا، مینوں گھروں کھڑ کھڑ کے آرمی دے میچاں تے لے کے جاندا رہیا۔ میرے گھر تک تعلق سیگا، میرا بھرا سیگا۔ اج وی اوہدی بےبے کہندی اے کہ علی باجوہ، جد تینوں ملدے آں، ساڈے پتر دی جھاتی پیندی اے۔ اج وی اسیں وفا کردے آں۔ شکیل جٹ انشاءاللہ، لے جی دنیا تک نا میں گل کردا ہوندا کہ 2020 چ آہ موبائل فون شکیل جٹ نے مینوں گفٹ کیتا سیگا۔ اللہ پاک نے ہر آئی فون دتا، گڈیاں دتیاں، ہر شے دتی اے، لیکن میں جیہڑے وی ملک گیا، اج تک آہ موبائل وی اپنے توں وکھ نہیں کیتا۔ اوہدیاں یاداں سنبھال کے رکھیاں نیں۔ اج میں اگر جتھے وی آں، شکیل جٹ دا کر کے آں۔ تے جیہڑا نسلی بندہ ہوندا اے، جیہڑا ماڑے ٹائم تے نال ہوندا، اوہنوں کدے نہیں بھلدا۔ شکیل جٹ، اللہ پاک تینوں جنتاں چ گھر عطا کرے۔ اک واری سارے رل کے شکیل جٹ لئی، راؤ الیاس خان لئی اور جنے پلیئر ساتھوں وکھ ہوئے، سارے لئی دعا کریے، فیر آپاں میچ شروع کردے آں۔ بسم اللہ پڑھ کے دعا شروع کیتی جاوے۔ اللہ پاک جنتاں چ گھر عطا کرے۔ گراؤنڈ ہن خالی کر دے بھرا، اک واری گراؤنڈ خالی کر دے، میچ شروع کرائیے۔ چلو۔ ایدھر آؤ بکر بھولا جی سپین والے، اور دو صاحب نوں لے کے سٹیج تے بہہ جاؤ ہن۔ ہن اک وی جے، ایہہ سارے ہن رگڑے جانے جے۔ روکی فل جی کتھے گئے او؟ ہن تہاڈے پنڈ دا میچ آ، ہن سارے رو تیار ہو جاؤ۔ رانا عمران مانی جی، راؤ سمی جی تے راؤ قاسم صاحب۔ بس ہن میچ جے پنڈ دا۔ راؤ بکر بھولا صاحب، پنڈ دا میچ جے۔ رانا عمران جی، اٹھنا نہیں نا میری جان، نو نو نو۔ ایہہ اٹھنا نہیں ہیگا۔ راؤ زہر صاحب، ایہناں نوں لیاؤ سٹیج ول، ساریاں نوں اکٹھیاں کر کے۔ میں ہن کوئی وی نہیں بخشیا جانا ایتھے۔ ہاں جی، چلو جی، میچ شروع کراؤ جی، میچ کراؤ شروع۔ کہندا مل پیندا وے کبڈی دا، ہن ہر کوئی زور ازماندا اے۔ کوئی کڈھدا بالے لوہے دے، کوئی ڈٹ بیٹھکاں لاؤندا اے، کوئی بھج بھج چڑھدا پوڑیاں تے، پیراں نال بھنے روڑی نوں، کوئی ہتھاں دی مضبوطی لئی او ٹروس نچوڑے بوری نوں۔ چھیویں وار کرائی جا رہی اے دھرتی صاحب چک دی۔ ایہہ ڈھولیا ماہیا گیتاں دی، ایہہ دھپوں تتیاں لوواں دی، ایہہ برفوں ٹھنڈیاں سیتاں دی، ایہنے ویری سینے لا چھڈے، ایہہ سجنا بیلیاں میتاں دی، ایہہ پارس کنے کی کھٹیا، گل آپو آپنی نیتاں دی، ایہہ دھرتی پیار پریتاں دی، تاں ڈھولیا ماہیا گیتاں دی۔ بھائی جی، میچ شروع کراؤ یار، ہن میچ جیہڑا ایہہ شروع کرایا جاوے۔ ایس توں بعد نواں لاہور تے مقبول پور۔ آہ چٹ کپڑیے، چٹیاں چادراں والے سارے باہر نوں آؤ۔ نہیں، نہیں، توں بھرا اے اپنا، اوکے۔ چلو بھائی، میچ شروع کراؤ، میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ، میچ شروع کراؤ جلد سے جلد۔ راؤ عبدالصمد عالم راؤ سمی جی، اوہناں نوں جناب 1000 روپیہ انعام میرے لئی۔ راؤ عبدالصمد عالم راؤ سمی جناب دیاں محبتاں پریتاں، بہت شکریہ۔ بھائی جی، کاہدی دیر آ، عزیر صاحب؟ راؤ صاحب، میچ شروع کراؤ یار۔ ہاں جی، رو بلال صاحب، رو بلال صاحب بالکل لائیو ویکھ رہے نیں۔ رو بلال صاحب، بہت شکریہ۔ رو بلال صاحب، کہ دنیا اک پاسے، پیسہ اک پاسے، اک پاسے یاری یاراں دی۔ رو صاحب، دل وچ تھاں ہوندی اے کجھ خاص خاص دلداراں دی۔ رو زہر صاحب، بہت شکریہ۔ رو زہر صاحب، کہ ہر ویلے بس، رو بلال صاحب، رو زہر صاحب، سو ایہناں بھراواں لئی، کہ ہر ویلے بس رب رب کریدا، ہر ویلے بس رب رب کریدا، بندہ کریدا نہ بندہ جریدا، تے پارس کدے کھادا نہیں وساہ واری دا۔ سجناں دا صبح شام پانی بھریدا، سجناں دا صبح شام پانی بھریدا۔ سجناں دے سجن، متراں دے متر، بہت شکریہ۔ بائی جی، میچ شروع کرایا جائے ہن۔ جیہڑی وی روک ٹوک آ بائی جی، جیہڑی اونچ نیچ آ، میچ شروع کراؤ، تاکہ موسم بہت سرد ہو رہیا اے۔ ایہہ گبھرو اگے دسدے سی کہ سانوں انج لگدا جیویں ساڈے پیر نال ہے ای نہیں۔ ایہہ زلفی جی ایداں ای ہوندا اے۔ سو بینتی اے کمیٹی اگے، میچ شروع کرا دیو۔ ایہہ ساڈے سرمایہ، ساڈے ملک دا، اللہ پاک ایہناں نوں تتی لو توں بچاوے۔ ایدھر ساڈے رو برادری، رو عبدالصمد سمی صاحب، رو مئی صاحب، رو کفل صاحب، ایدھر رو محسن صاحب یو کے والے، جناب رو قاسم اقبال صاحب، چوہدری قندیل آصف جٹ جی، رانا عمران مانی جی، سارے بھراواں دا بہت شکریہ، جنے وی میرے پردھان اج دے سٹیج زینت بنے نیں۔ دوجے پاسے ایتھے پئی آ اک۔ بائی جی، میچ شروع کراؤ یار، کی مسئلہ یار، دسو سانوں۔ جیکٹ۔ رو عبداللہ صاحب فٹ بال دے جناب، ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ رو عبداللہ صاحب، تیرا بہت بہت شکریہ، ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ لو میچ بھائی جی شروع کرایا جاوے یار، جداں وی آ مسئلہ ختم کرو۔ رو فاروق صاحب ساڈے محترم، کمپرومائز کرو، میچ شروع کراؤ جی۔ رو دوست صاحب، ایہہ تسی مسئلہ ودھانا ای اے۔ اک منٹ۔ ہاں جی، سفیان صوفی جی، رو داؤد صاحب، کہ جیہڑی راہ وچ دھوکھا دے جے، گڈی نہیں اوہ گڈا ہوندا۔ جیہڑی راہ وچ دھوکھا دے جے، گڈی نہیں اوہ گڈا ہوندا۔ کلیشی بندے دا گھر دے اندر باہر ای پھڈا ہوندا اے نا؟ تے عمراں یا فیر قداں ویکھ کے وڈ تاں چھوٹ نہ منھیں، وڈا ای ہوندا جیہڑا کماں دے نال وڈا ہوندا۔ سو آ جاؤ، ہن تسی پھڈا ودھانا ای اے، باہر نوں آ جاؤ۔ رو داؤد صاحب، رو سمی صاحب، صوفی صاحب، تسی وی ایدھر نوں آؤ۔ ایہہ تسی دوویں بندے جیہڑے نا ساڈے لئی ہانیکارک او۔ اوتھے ای سیگا۔ بھائی جی شروع کراؤ یار، ختم کرو جیہڑا وی ایشو اے۔ کمپرومائز کرو تے کبڈی شروع کراؤ یار۔ تسیں اپنے منڈیاں نوں سردی لوا کے کوچو، فیر وی شروع ای کرنا۔ اچھا۔ چلو بھائی جی شروع کراؤ۔ اور اوہ فاروق صاحب، آہ جیہڑے باہر بندے بیٹھے نیں بزرگ، ایہناں دا کی ناں اے جی؟ اور اوہ فاروق صاحب، آہ بزرگ جیہڑے آ، مساں مساں بیٹھے آ نا، بڑا اوکھا ایہناں نوں اٹھنا ہن۔ مہربانی، میچ شروع کراؤ جی۔ میرا خیال اے دوویں ٹیماں باہر کڈھ کے اگلا سیمی فائنل میچ کراؤنا چاہیدا۔ ایہہ باہر رولا مکا لین۔ او قاسم صاحب، ایداں ای اے، اگلا میچ کرا دیو، ایہہ رولا مکا کے آ جان باہروں۔ اوہناں اک وار میچ ویکھ لئے اگلا۔ بھائی جی کرا دیو یار، نہیں تاں اگلا میچ کرائیے۔ یار اگلا کرا دیندے آں، ایہہ رولا بعد چ مکا لیو تسیں۔ بھائی جی میں تاں ایہی چاہندا کہ اگلا کرا لئیے، ایہہ ہن اک رولا مک جاؤگا انشاءاللہ۔ نہیں تاں سپریم کورٹ ساڈی کھل جاندی اے رات 11 وجے وی۔ 333 آلیو تے 337 آلیو، خدا دا ناں ای، میچ شروع کراؤ۔ سردی بہت زیادہ، ادھی دنیا چلی گئی اے۔ کبڈی آلیاں دی ایہی کرتوتاں دی وجہ توں اوہناں دا بیڑا غرق ہو رہیا۔ عزیر، کی رولا اے؟ عزیر، کی اے رولا؟ شہری دا کاہدا رولا؟ 333 پسیاں آلیو، 5 منٹ the time آ۔ 5 منٹ دے اندر گراؤنڈ چ آ جاؤ، نہیں تے تسیں سکریچ آ۔ صاحب چک فیر فائنل دے وچ چلی جائے گی خود بخود ای۔ پسیاں آلیاں دا ہمیشہ ہر گراؤنڈ دے وچ رولا رہیا۔ اگر اسیں ایہناں نال فٹبال کھیلیا، فیر وی ایہناں دا رولا، اگر ایہناں نال کبڈی کھیلی، فیر وی رولا۔ تہاڈے رولے نہیں مکے اج تک۔ یار چھڈ دے توں۔ تہاڈی بڑی مہربانی اے یار، کراؤڈ نوں میچ دکھا دیو، بڑی مہربانی اے۔ 10واں ٹورنامنٹ شہری کھیل رہیا ساڈے ولوں۔ اچھا، بھٹھہ پسیاں والا ہے ہی کت کلیش اے شروع توں ہی۔ بھٹھہ وی، ہاں۔ بھٹھہ وی۔ او جلدی میچ شروع کرو، اسیں وی دیکھیے۔ 4 منٹ باقی رہ گئے۔ مانی دے منڈے نوں پھڑا 10 منٹ ذرا۔ آ لے۔ رولا پاوے۔ اوئے، مانی دا منڈا کتھے آ؟ ایدھر آ اوئے۔ ارے آ۔ بابا، میں رولا پاؤنا۔ کی؟ میں تیرے ہن چنڈ کرانی جے توں دوبارہ میرے کول آیا۔ ایدھر آ ڈینڈیے۔ چلو شروع ہو جا پسیاں والیا۔ شروع ہو جا کے پسیاں والیو، خدا دا ناں ای میچ، آ جاؤ گراؤنڈ چ، کی رولا پائی رکھ۔ چٹ کبڈیے باہر ہو جانا تے پسیاں والے منٹ مار کے آیو، تہاڈا کیہڑا رولا وا؟ چل، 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 شروع کر۔ ٹھنڈ بڑی اے تے منٹ مار کے میچ شروع کرائیے۔ خدا دا ناں ای آ، رولا مکا لو اپنا۔ اتلیاں ٹیماں کیہڑی کیہڑی آ؟ نواں لاہور تے مقبول پور کٹ کر کے گراؤنڈ چ آ جاؤ۔ نواں لاہور تے مقبول پور کٹ کر کے گراؤنڈ چ آ جاؤ۔ اگلا دوسرا سیمی فائنل نواں لاہور بامقابلہ مقبول پور دے مابین کھیلیا جائے گا۔ ایہہ سیمی فائنل دے وچ پسیاں والے ہلے تک گراؤنڈ چ نہیں آ، گراؤنڈ چ آ کے ایہناں نے رولا پا لیا۔ آ لے، پسیاں والے دی چنگی جنی کر ہوندی، شروع ہو جا۔ کہ رولا گھٹ پایا کرو، گیم کھیل لیا کرو کدے۔ رولا گھٹ پایا کرو پسیاں والیو، میچ بہتا کھیلیا کرو۔ ٹھنڈ بڑی اے ایدھر، ساڈے پلیئراں نوں بخار چڑھ جانا وا۔ کہ میرے ابے نے جا کے توڑی جا کے منڈی لے کے جانا۔ دوائی وی بڑی مہنگی آ، ہن ہو گئی آ۔ ایہہ دیکھو، خصوصی تعاون، خصوصی تعاون رانا مراد مانی۔ نہیں کہندا، کچھ نہیں کہندا، بول توں۔ ہو گیا، میچ شروع ہو گیا۔ رانا عمران مانی سیٹھ توڑی والا۔ ایہناں دے نال نال رو ابوبکر بھولا سپین والے، ایہناں دے نال نال رو داؤد، ایہناں دے نال نال رو سمی، ایہناں دے نال نال کفل، ایہناں دے نال نال صوفی، ایہناں دے نال نال رو قاسم، ایہناں دے نال نال رو عزیر۔ ایہناں دا بڑا بڑا شکریہ ادا کردے آں جیہڑا ایہناں نے میچ کرایا۔ قندیل جٹ۔ لو جی، پسیاں والے کہندے آ کہ اسیں راضی آں۔ اوہناں نال کہندے نیں ساڈے نوں اجازت آ، جیہڑا مرضی منڈا کھڈا سکدے آ، ساڈا کوئی اعتراض نہیں۔ اک واری تاڑی مارو پسیاں والے دی، اک واری تاڑی مارو یار، میچ شروع کرائیے۔ چلو جی، گراؤنڈ خالی کرو جی، گراؤنڈ خالی کرو جی۔ اج دا سیمی فائنل میچ کھیڈیا جان لگا گراؤنڈ دے وچ۔ پسیاں والا بامقابلہ صاحب چک، میزبان کبڈی ٹیم چوہان کنگ کبڈی کلب۔ رو الیاس خان میموریل کبڈی لیگ دا چھیویں وار رو الیاس خان نوں چیتے کیتا جا رہیا ہے۔ بہت شکریہ۔ اور ساڈے رو برادری دے ببر شیراں دے وچ رو ساجد الیاس صاحب، رو عابد الیاس صاحب، رو ارمان صاحب سپین والے، رو ابوبکر بھولا صاحب سپین والے اور رو عبداللہ صاحب فٹ بالر جناب، اوہناں دے نال نال رو عزیر صاحب، اوہناں دے نال رو داؤد صاحب، رو آز صاحب، رو معید صاحب اور نال نال رو کفل صاحب اور جنے وی رو قاسم صاحب، رو سمی صاحب، رو صوفی صاحب، سارے بھراواں دا بہت شکریہ۔ اور ساڈے رو نال نال رو فاروق صاحب، رو شاہد اقبال جی سابقہ کبڈی پلیئر، اوہناں دے نال نال جناب میرے سیٹھ زینت جناب چوہدری قندیل آصف جٹ پنجاب کھالا والے، رانا عمران مانی جی سیٹھ توڑی والے، رو قاسم صاحب بہت شکریہ، ویلکم۔ رو سمی صاحب بہت شکریہ، ویلکم۔ ست بسم اللہ جی آیاں نوں جی، میچ کرائیے جی شروع، سپر سیمی فائنل میچ۔ رو صوفی صاحب، رو عابد الیاس صاحب اوہناں ولوں وی، رو عابد الیاس صاحب ولوں وی 1000، رو عبداللہ صاحب ولوں وی 1000، جناب فٹ بالر ساڈا رو عبداللہ صاحب۔ لو جی، لے وی رو عبداللہ صاحب اعلان کرا رہے نیں کہ رو صائم اور رو عمر جنے جپھے اونے انعام۔ آپاں تھوڑا جیہا پچھے کر لئیے، آپاں سارے، رو ابوبکر بھولا جی، تھوڑا تھوڑا جیہا آپاں بیک ہو جائیے، سٹیج تے بہہ جاؤ۔ تھوڑا تھوڑا جیہڑا اوہ راؤ حسین تے راؤ عمر، جنے جپھے اونے انعام راؤ عبداللہ صاحب ولوں، راؤ بدر صاحب سپین والے، اوہ وی لائیو جڑ گئے نیں یقیناً۔ راؤ بدر صاحب سپین والے، اوہ وی لائیو جڑ گئے نیں۔ ایدھر راؤ محسن اقبال صاحب یو کے والے، یاراں دا یار، متراں دے متر آ۔ راؤ محسن اقبال صاحب یو کے والے اور راؤ ابوبکر بھولا جی سپین والے، بہت شکریہ، ویلکم، خوش آمدید۔ الیکٹریشن بھرا لائٹاں چلا دے، سیمی فائنل میچ دی جو شروعات۔ چلو جی، میچ شروع۔ یار، سارے نیانے اکٹھے کرو جی۔ آہ ساری بھان اکٹھی کرو، سب جگہ آیو۔ چلو جی بھائی جی، میچ شروع کراؤ، میچ شروع کراؤ۔ انشاءاللہ تھوڑے سمیں بعد راؤ ابوبکر بھولا جی سپین والے، راؤ محسن اقبال صاحب یو کے والے، ساڈے فائنل میچ ہون گے مہمان گرامی۔ انشاءاللہ تھوڑے سمیں بعد راؤ عمر اور راؤ سیم دا ہر جپھا راؤ عبداللہ ولوں 500 دا، ہر جپھا 500 دا۔ راؤ سیم دا تے راؤ عمر دا راؤ عبداللہ صاحب ولوں ہر جپھا 500 دا ہوئے گا۔ دوئے پاسے میچ جیہڑا شروع کرایا جاوے میرے ویرو۔ گراؤنڈ دے وچ ایس سمیں پوری ٹکر جیہڑی سانھاں دی ہون لگی اے۔ قمبراں دے تاریاں توں ودھ روشنائی ہے، جثیاں دی رت دکھ چہریاں تے آئی ہے۔ پرس ہوئی ہے بلے بلے کوڈی دے میدان وچ، پے گئی اے پھکارن والے مچ گئی دہائی ہے، پے گئی اے پھکارن والے مچ گئی دہائی ہے۔ دہائی مچی اے اج پنجاب دی دھرتی سب چک ہے، لہندا پنجاب پاکستان، ڈسٹرکٹ ٹوبہ ٹیک سنگھ دے ایس مہان پنڈ دے وچ کبڈی دی جو نشیاں دے خلاف سرعام جنگ کیتی جا رہی اے۔ ایہہ آؤن والے سمیں دے سپر سٹاراں دا وڈا مل، وڈے مل ہون گے۔ بھائی جی، میچ شروع کرایا جاوے ہن، میچ شروع کرایا جاوے ہن۔ اک اک کوچ، باقی بھرا باہر۔ اک اک کوچ، باقی بھرا باہر۔ عبداللہ صاحب ولوں جناب راؤ ابوبکر بھولا صاحب، اوہناں دے نال نال جناب راؤ بدر صاحب ولوں، راؤ ساجد الیاس صاحب ولوں اک اک 1000 روپیہ میرے لئی حوصلہ افزائی انعام دا، محبتاں دا بہت شکریہ جی۔ او صدقے راؤ شیر خان، ڈبلنگ نہ گھٹائی جیہڑی پچھے سی۔ راؤ شیر خان دی ہر ریڈ رانا عمران مانی جی ولوں 1000 دی ہوئے گی۔ رانا عمران مانی جی ولوں راؤ شیر خان دی ہر ریڈ 1000 دی ہوئے گی۔ لاؤ جی لاؤ، ہور وی لاؤ منڈے، ہور وی باہلے نیں۔ راؤ صفی صاحب، اک پلیئر تے تہاڈا حق ہے۔ راؤ قاسم صاحب، اک پلیئر تے تسیں لاؤ۔ راؤ حذیفہ تے تسیں لاؤ۔ بولو، بولو۔ اچھا جی۔ اور ہاف ٹائم چ نواں لاہور تے مقبول پور وی گراؤنڈ چ آ جاؤ یار۔ ہاف ٹائم چ نواں لاہور تے مقبول پور وی ٹیماں دوویں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ یار پسیاں والے، تھوڑا جیہا کراؤڈ تسیں وی گھٹاؤ اپنے پاسیوں تھوڑا۔ بچے جیہڑے تھوڑا پچھانہہ کڈھ لو یار۔ اور صاف چکیے، تسیں وی تھوڑے گھٹ ہووو یار، جنہاں کھیڈنا اوہ گراؤنڈ چ، باقی تھوڑا سائیڈے ہووو یار۔ چلو جی چلو، میچ شروع کراؤ۔ بھائی زاہد، بھائی زاہد، بھائی زاہد، ایدھر۔ پسیاں والے والے یار مہربانی اے، صاف چک والے مہربانی اے، میچ شروع کراؤ یار۔ نہ چھوٹیاں چھوٹیاں گلاں نوں ایشو بناؤ۔ جے اگر چنگا کم کر رہے نیں صاف چک والے، اوہناں نوں کرن دیوو۔ بھائی فیاض، بھائی جی، دیکھو جی، وڈے کوچ ہو کے وی آپاں چھوٹی چھوٹیاں گلاں نوٹ کریے۔ تسیں جان دیوو۔ راؤ فاروق صاحب۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے جی، thank. 2 point لکھ دیو جی پسیاں والے دے۔ پہلاں پوائنٹاں والا کتھے بیٹھا جی؟ 2 پوائنٹ جیہڑے بام دے، 2 پوائنٹ۔ تاڑی مارو، راؤ فاروق نے رکھیا سی، بام ایشو ثابت ہوئی، اسیں 2 پوائنٹ دیندے آں۔ لے وی پہلی ریڈ تے آ گیا، اتھرا آ گیا جی۔ اتھرا جٹ پہلی ریڈ تے بولدا تاوا ایس ویلے چوہان کنگ کبڈی کلب دے کھاتے، کیتا پوائنٹ the وادھا۔ دوئے پاسے آ گیا ونیپ جٹ، پسیاں والی دھرتی اے، فیاض چوہان دا چہیتا شاگرد، دھرتی ماں نوں متھا ٹیکیا، رب سوہنے نوں من کے دھیایا، اللہ توبہ کیتی اے، بولیا تاوا ایس ویلے۔ پسیاں والے دی دھرتی اے، سامنے چار، چارے تیار۔ ایس ویلے راؤ فاروق دے چیتے کھڑے اے، راؤ حذیفہ نوں ٹچ ماریا اور منیف جٹ نے کیتا پوائنٹ the وادھا۔ اتھرا جٹ آ جا، اپنا انعام لے جا۔ سٹیج توں رانا عمران مانی جی، رانا سمی صاحب اور نال جائے گا انعام محبتاں دا، پریتاں دا۔ بہت بہت جی شکریہ۔ اودھر دیکھ چھڑا، راؤ شیر خان۔ اچھا بولا جی، ایہہ تاں لگا مانی، مانی لگا سیگا ایہہ، پر پوائنٹ ایس ویلے ہو گیا جی۔ آ جا جی، آ جا، بولے آ جا، اپنا انعام لے جا۔ سٹیج تے رانا عمران مانی جی، راؤ سمی صاحب ولوں انعام دتا جا رہیا اے۔ جناب راؤ ظاہر صاحب، تسیں میرے نال ضرور رابطہ کرو گے، دو قدم چل کے۔ راؤ ظاہر صاحب، ایدھر دیکھ ذرا، رانا شہری، رانا عمران مانی لگ گیا ای، رانے ساقی دا بھائی، پر پوائنٹ ایس ویلے دھاوی دے کھاتے، پوائنٹ پسی والی ٹیم دے کھاتے۔ راؤ شاہد اقبال دا ببر شیر پت آ گیا ایس ویلے، راؤ شیر خان۔ آہ دیکھ منڈے نے کھچ پٹی اے راؤ شیر خان دی، لاک سٹیا اور قابو کیتا پورا۔ سن والی کبڈی اے، ٹک ٹک بیت رہیا سماں۔ اور راؤ قاسم صاحب ولوں، راؤ قاسم ولوں 1000 روپے مل رہی۔ راؤ شیر خان چل، راؤ شیر خان چل، ٹک آ، پوائنٹ جاپھی دا۔ چل وی آ گیا منیف جٹ۔ آئے جٹ۔ کون لگا؟ شیروز جٹ لگا جی، جٹ نوں جٹ۔ اور عابد ریاض صاحب جناب، بہت شکریہ۔ راؤ ساجد ریاض صاحب، راؤ الیاس خان نوں چھیویں وار چیتے کر رہیا اے پورا علاقہ۔ پورے علاقے چ گلاں ہوندیاں راؤ الیاس خان میموریل کبڈی لیگ دیاں۔ اگلے پاسے منڈا فیر آ گیا سوے۔ ایہہ منڈا کہندے آ، ایہہ بٹ پریوار والا۔ رانا عمران مانی جی، اوہناں ولوں وی 1000 روپیہ میرے لئی۔ رانا عمران مانی جی ولوں وی 1000 روپیہ میرے لئی، حوصلہ افزائی، انعام دا، محبتاں دا بہت شکریہ جی۔ رانا عمران مانی جی، محبتاں دا شکریہ۔ آ گیا منڈا دوئے پاسے فیر ایس ویلے، رمضان بٹ چل وی سٹیج تے۔ آ دیکھ رانا شہری، پر پوائنٹ ہو گیا جی ایس ویلے پسیاں والے دی ٹیم دا، کوچ فیاض دی ٹیم دا۔ اگلی کبڈی دا منڈا آ گیا جی، اتھرا جٹ۔ چل وی جٹا، چک دے پھٹا، ماردا پڑ چ تھاپیاں، ٹچ ماریا اور جاندا ای، آ جاندا ای چھاں کر کے، سوہنا ایہدا ٹا کر کے۔ جٹا آ جا، جٹا آ جا۔ رانا عمران مانی جی، راؤ عابد ریاض صاحب، راؤ سمی صاحب، اوہناں نوں جائے گا اتھرے جٹ لئی انعام۔ دوئے پاسے منیف جٹ، کل اور اج منڈے نے دھوڑاں پٹیاں۔ راؤ حذیفہ لگا، راؤ شاہد اقبال، راؤ شیر خان دا بھائی راؤ حذیفہ، اور پوائنٹ منیف جٹ دے کھاتے۔ پوائنٹ ایس ویلے ہو گئی، منیف جٹ جوڑدا ہویا اپنے، اتھرے ادھروں وی انعام پھڑ ذرا۔ منیف جٹ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ آ گیا بولا، آ گیا جی اگلی منٹ دے اتے۔ راؤ فاروق دیاں محنتاں، راؤ احمد بولا، راؤ فاروق دیاں محنتاں، چوہان کنگ کبڈی کلب دے۔ چھوٹی چھوٹی دے ایہہ دھاوی کھیڈ رہے آ۔ اوہ دیکھ جیہڑا بیڑی پھڑی آ کہ تھڑی پھڑ لئی میں بیڑی، چھڈاؤنے لئی وکیل کر لے۔ احمد بولا وی آئے گا سٹیج تے، احمد بولا وی سٹیج تے آئے گا۔ اور دوئے پاسے کبڈی پائے گا اس ویلے فیر۔ آہ منڈا وی کہندے آ سرے دیاں کبڈیاں پا رہیا اے۔ اگے چار اے، چارے تیار اے، ٹچ ماریا جٹ نوں اور پوائنٹ the کیتا وادھا پسیاں والی ٹیم دے کھاتے۔ رو شیر خان آ گیا، رو شاہد اقبال، رو فاروق دا ببر شیر شاگرد آ گیا ای۔ رو شیر خان، رو برادری دا اوہناں دا سپر سٹار دھاوی بولدا ہویا دھاوا ایس ویلے۔ اوہ لگا منڈا کچا پٹیا، پریس ماریا، پچھے ہٹیا، تاڑیاں مارو سارے رل کے۔ رو شیر آ جا، رو شیر خان آ جا، رو ایدھر آ جا، رو عمران مانی جی، رو سوی صاحب، رو عابد الیاس صاحب، رو قاسم اقبال صاحب، اوہناں نوں جائے گا انعام ایس ویلے۔ رو شیر خان دے لئی ایدھر رانا شہری دا منیب جٹ، آ جاندے جٹ کہ یاری جٹ دی تاں توت دا مچھا کدے نہیں وچکالوں ٹٹدا۔ رمضان بٹ آ گیا ای کہ دھکڑ دھاوی رمضان بٹ، موڈھے ٹاہلیاں ورگے پٹ، سینہ چوڑا جوبن دا، آ جاندے بٹ کلولے کردا، نچدا ٹپدا بھنگڑے پاؤندا، ایہہ پوائنٹ the وادھا کردا ہویا چوہان کنگ کبڈی کلب دے کھاتے۔ اگلی کبڈی تے منڈا فیر کوچ فیاض چوہان دا۔ رمضان بٹ پت پیسے لین لئی بندہ ککر تے چڑھ جاندا، تسی سٹیج تے نہیں جاندے۔ آؤ صدقے، صدقے کاکا لگا سیگا پر پوائنٹ ریڈر دا۔ آ گیا جی فیر جٹ آ گیا کہ ڈولے چ مورنی بنائی جٹ نے، ضد پوری کر کے وکھائی جٹ نے۔ بڑے بڑے جاپھیاں دے دل ڈول گئے، ریڈ جدوں پنڈ وچ پائی جٹ نے۔ اور سامنے آ مانی اے، ایہہ جٹ نوں جٹ لگا، جد لوہا بندا لوہے نوں، پھانپڑ مچیا چنگیاڑیاں دا۔ راجے کھیلے حوصلے دا مل پیندا، مل پیندا نہیں پھوکے للکاریاں دا۔ راجے کھیلے حوصلے دا مل پیندا۔ آ جا وی آ جا، علی آ جا، علی آ جا، اپنا انعام لے جا۔ جناب سٹیج توں ساڈے پردھاناں ولوں، رانا عمران مانی جی پاؤ جیب چ ہتھ۔ راؤ سمی صاحب، راؤ عابد ریاض صاحب، اوہناں ولوں جائے گا انعام۔ اور اگلی کبڈی دے منڈا فیر ایس ویلے ایہہ منیب جٹ اے، وڈیاں گلاں کراؤندا، وڈیاں ملاں ماردا اے۔ اوہ جاندے پوائنٹ the وادھا کردا ہویا۔ اگلی کبڈی احمد بولا، احمد بولا کہندے آ پیار دے نال۔ چل وی سامنے منڈا ہویا اور دیکھدے آ سمیں ایہہ ٹکر، ٹکر پوائنٹ بولے دا۔ پوائنٹ ایس سمیں ہو گیا جی چوہان کنگ کبڈی کلب دے کھاتے۔ بہت سوہنے پوائنٹ the وادھا کردا ہویا منڈا۔ رو ظاہر صاحب ہو جاندا، آ جاؤ۔ اودھر وی بھرا پلیز، چوہان کنگ کبڈی کلب والے تھوڑا جیہا کلوز ہووو یار۔ رو داؤد، ایہناں تھوڑا جیہا کلوز کر یار۔ ایدھر فیر رو حذیفہ، رو حذیفہ، رو حذیفہ، پر پوائنٹ، پوائنٹ ریڈر دے کھاتے۔ پسیاں والے وی سرا کرا رہے نیں۔ رو شیر خان آ گیا ای۔ ایہہ اڑکی پتر لاڈلا، تاں دھرتی دا مان، ایہہ شملہ پیو دی پگ دا، تاں ماں دے سر دی شان۔ پت جمیا ماں نے سورما، جیہدی سب توں وکھری دکھ، ایہہ جاپدا وچ میدان دے کلا وی جیویں لکھ۔ علی حسن لگا جی، منڈے نے سرا کرائی جا رہیا اے، بھریا لک اے، پورا قابو کیتا اے اور اوہ شیر خان نوں کوئی موقع نہیں دے رہیا۔ اور پوائنٹ ایس سمیں پسیاں والی دی ٹیم دا، 333 پسیاں والی ٹیم دے کھاتے منڈا وادھا کردا۔ منیب جٹ آ گیا، پولی تھاپی ماری آ پٹ اتے، باز وانگوں کھلار کے بانہہ، پوری چس والا ماحول آ۔ دھرتی صاف جگ دی، رو الیاس نوں چیتے کر کے چھیویں وار لیگ کرائی جا رہی اے۔ اور ایدھر رانا شہری، مار سہی سیال جی، پوائنٹ ریڈر دا۔ راؤ داؤد صاحب، آہ بندے تھوڑا جیہا کلوز کرو یار۔ تھوڑا جیہا کلوز کرو بندے، تھوڑا جیہا کلوز کرو۔ رمضان بٹ پوائنٹ the وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ رمضان بٹ نے اک ہور پوائنٹ the وادھا کیتا ایس ویلے چوہان کنگ کبڈی کلب دے کھاتے۔ اگلی کبڈی دے منڈا فیر پسیاں والی دھرتی اے، فیاض چوہان دا کہندے آ چہیتا پا رہیا کبڈی ایس ویلے گراؤنڈ دے وچ۔ اگے چار آ، چارے تیار اے، کیہڑا لگدا اے؟ اوہ ٹچ ماریا اور پوائنٹ ایس ویلے کہندے آ کہ پسیاں والی ٹیم دے کھاتے منڈا وادھا کردا ہویا۔ تگڑی کبڈی کھیڈی جا رہی اے، تگڑا زور لگ رہیا اے۔ سانڈھاں دی کبڈی آ کہ پڑ پے گئے آ سانڈھاں دے کوڈی دے میدان اندر، پتے لگدے آ جاناں دے۔ اتھرا جٹ، اتھرا جٹ، آ جاندا ای جٹ، کدے وی ڈکی نہ جانا ہن گانہہ نوں، مڑ کے نہ ویکھاں گا کدے وی پچھانہہ نوں۔ رب سوہنا جے مہر کرے تے متھا ٹیک گیا گھرے ماں نوں، متھا ٹیک گیا گھرے ماں نوں۔ منیب جٹ پسیاں والے دی دھرتی والا لگاتار دوسری کبڈی پا رہیا اے اور سامنے رانا شہری، رانا شہری، منیب جٹ، پوائنٹ رانا شہری، تاڑیاں۔ رانا شہری آ جا، رانا شہری ادھر، رانا عمران مانی جی لاگے لگو۔ ادھر آ رانا شہری، ادھر آ۔ لے وی، لے وی، رو قاسم صاحب، رو سمیع صاحب، رو عابد الیاس صاحب، جائے گا انعام ایس ویلے رانے شہری دے لئی۔ اگلی کبڈی فیر ایس ویلے احمد بولا پا رہیا اے۔ اوہ لگا ای مغلاں دا منڈا، علی حسن مغل لگا ای۔ اور سامنے، سامنے احمد بولا، وینی پھڑی اے تے چھڈ میری وینی نہ مروڑ۔ اوہ نچدا اے، بھنگڑے پاؤندا اے، کلولے کردا اے کہ میری نچدی جوانی پباں بھار سجنا، میری نچدی جوانی پباں بھار سجنا۔ رو اظہر صاحب، رو داؤد صاحب، رو عبداللہ صاحب، رو آل صاحب، رو کیپل صاحب، رو معیب جی، تے سرانی رو مگر بھولا جی سپین والیو۔ آ جے رانا شہری آ، آ جے رانا شہری اور پوائنٹ۔ ایہہ فیصلہ ریفری نے کرنا، تسی جنی مرضی انگلیاں تاں کر لو۔ جو ریفری نے کہہ تا، کہہ تا۔ دسو جی دسو، مہر سعید سیال جی دسو، مہر سعید۔ ریڈر the point جی۔ ہاف جی۔ 12 پوائنٹ صاحب چک، 18 پوائنٹ پسیاں والا۔ اک واری تاڑیاں مار دیو سارے بھرا رل کے۔ 15 منٹ ہے۔ لے بھائی، آ ایتھے۔ بابا، آ ایتھے آ، ایدھر آ۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے جی۔ او چھوٹے، کدھر پھسن ڈیا؟ یار پرلی سائیڈ تے کی اے یار؟ چوہان کنگ کبڈی کلب والے بندے باہر کڈھو سارے، سارے باہر یار۔ اودھر دوئے پاسے وی پسیاں والے دے وی جیہڑے فالتو بندے باہر ہووو یار۔ صرف پلیئر تے ریفری، اک اور اک کوچ گراؤنڈ چ رہیا کرو یار۔ ایدھر افیاز اکلا ای تریا پھردا اے۔ دوئے پاسے کوچ فاروق صاحب رہن بس۔ چل بئی، منیب جٹ آ گیا جی، پسی والی دھرتی والا۔ منیب جٹ ٹچ ماردا لگا رمضان بٹ، رمضان بٹ لگا، رمضان بٹ لگا۔ مقبول پوریا، اوہ کھچ پٹ گیا، رکھ گیا تھلے، چکے جام کرن والی گل کردا ہویا۔ اور ایس ویلے سماں بیت رہیا اے، کوئی وی موقع نہیں دتا جا رہیا۔ ایس ویلے دوئے ہاف دی پہلی ریڈ اور پوائنٹ ایس ویلے کہندے آ جا بٹا، آ جا بٹا، آ جا۔ نمبر ہو گیا جی ایس ویلے چوہان کنگ کبڈی کلب دے کھاتے۔ منڈا وادھا کردا ہویا اتھرا جٹ اگلی کبڈی پا رہیا اے۔ اتھرا جٹ پاؤ گا کبڈی ایس ویلے۔ پسی والے دے چار کھڑے اے، فیاض چوہان دے چار اے۔ 13-18 دا مقابلہ اے۔ پنج نمبراں دی جو بڑھت اے ایس ویلے گوانڈھی ٹیم دے کول آ میرے ویریو۔ آ گیا ایس ویلے اتھرا جٹ اگے، او علی حسن مغل ورگے چار اے، او پھڑی آ بینی اور نکلے دیاں کوششاں پوریاں، کجھ وی ہو سکدا اے، سماں بیت رہیا اے اور دیکھدے آں ایہہ نمبر کیہڑی ٹیم دے کھاتے جڑدا اے۔ ایہہ لکھاں the point, ٹک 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 کردا بیتدا آ سماں، پوائنٹ جٹ دے کھاتے۔ لے بئی اتھرا جٹ آ جا، اتھرا جٹ آ جا۔ 14-18، چار نمبر جیہڑے آ، ایہہ رہ گئے آ۔ ایدھر آ رانے عمران مانی کولوں، رو قاسم صاحب، رو سمی صاحب، رو عابد الیاس صاحب کولوں جا گیا انعام۔ دوئے پاسے کبڈی فیر ایس ویلے پسی والے والا منڈا، اوہ لگا منڈا ایس ویلے رانا شہری، رانا شہری لگا ایس ویلے۔ ٹٹ کے، پھد کے، جد کے، سامنے ہو کے، حوصلہ کر کے، اتریا سار سنگھاں توں پھڑ کے اور پوائنٹ ایس ویلے دھاوی دے کھاتے، پوائنٹ ایس ویلے کہندے آ پسیاں والے کلب دے کھاتے۔ منڈا وادھا کردا ہویا، اگلے احمد بولا تیار اے۔ احمد بولا تیار اے میرے ویریو، احمد بولا، احمد نام آ، بولا کہندے آ۔ ایس وچ چوہان کنگ کبڈی کلب ولوں کبڈی پاؤندا ہویا ودھ کے اور سامنے اور سارا ٹبر ہی پے گیا جی۔ چلو جی، ایتھوں باہر ہوو سارے یار۔ ایہہ کوئی بندہ نہ آئے۔ ہیلو، ذوالفقار صاحب، تھوڑا سائیڈ تے۔ بولا کہندا احمد گھوڑا۔ احمد گھوڑا؟ ہاں۔ بولا فیر کیوں کہندے نیں؟ بولا ویسے ہے، بولا ہی ہے، ویسے ناں ایہدا گھوڑا ہے۔ اچھا۔ احمد گھوڑا۔ آ جا ویرو حذیفہ، آ جا، تاڑیاں یار حذیفہ لئی۔ کڈھو جی رو رو کتھے، سارے رو جیباں چ ہتھ پا لو۔ ایدھر آ، ایدھر آ، رانا عمران مانی جی، رو قاسم صاحب، رو سبیب صاحب، رو عابد نیاز صاحب، ایدھر آ رو۔ تہاڈے کول بعد چ لینے آ، رو داؤد صاحب، رو عبداللہ صاحب، تسیں وی دور چل گئے، رو مئی دا رو، ایہہ سارے لاگے لاگے آوو ہن۔ اودھر دوئے پاسے احمد، او صدقے لگا منڈا حسن، علی حسن مغل، علی حسن مغل لگا، پسیاں والے والا لک بھریا، قابو کرن دیاں کوششاں پوریاں چل رہیاں اور سگلے دیاں پورے زور لگ رہے آ۔ اور او صدقے، ہاں، آئی احمد چک کے باہر ماریا۔ نویں لاہور والیو، آ کے کٹ کرو جتھے کہ کیتی جلد توں جلد۔ مقبول پور والے تسیں وی آؤ، کتھے رہ گئے او؟ منیب جٹ آ گیا۔ آیا جٹ، چل وی جٹا، چک دے پھٹا۔ رانے شاہی ورگے، رمضان بٹ ورگے، چار سٹوپر کھڑے آ۔ کیہڑا لگدا اے، کیہڑا ٹھل پاؤندا اے چوہاں دے وچوں؟ او دیکھ ذرا، ڈبل ٹچ اور پوائنٹ کنا جی ایہہ؟ پوائنٹ ریڈر دے کھاتے، پوائنٹ ایس ویلے ہو گیا جی ریڈر دا۔ اتھرا جٹ آ گیا جی، اتھرا جٹ پاؤندا ہویا کبڈی ایس ویلے گراؤنڈ دے وچ، اور سامنے چار اے، چارے تیار اے۔ کیہڑا لگدا اے، کیہڑا ٹھل پاؤندا اے؟ او لگا ایس ویلے علی حسن مغل، اتھرا جٹ، چل وی پٹھی پے گئی اے۔ ٹک ٹک بیت رہیا سماں، ہندے نیڑے کجھ وی ہو سکدا اے۔ چل یارا چل، لک بھریا، اک، دو، تن، چار، اور نال ہی لا گیا لاک۔ تاڑیاں یار اک واری جاپھی لئی۔ یار بندے تاں باہر کڈھو یار فالتو۔ جاپھیا تے راجا، اگر ہن پسیاں والے بندے گراؤنڈ چ آئے یا چوہان کنگ دے آئے، مخالف پوائنٹ دیواں گے یار۔ جاپھیا آ جا، جاپھیا اپنا نام لے جے آن کے اک واری۔ اگلی کبڈی دا منڈا فیر اور لگا سی رو حذیفہ، پر پوائنٹ ایس ویلے ہو گیا جی ڈھاوی دے کھاتے، پوائنٹ ایس ویلے ہو گیا جی پسیاں والی ٹیم دا۔ اگلی کبڈی دا منڈا ایس ویلے فیر آیا، احمد گھوڑا کہندے آ، کدی بولا وی کہندے آ، پر گھوڑا زیادہ چلدا اے۔ اور سامنے منڈا لگیا احمد نوں اور پوائنٹ ہو گیا جی احمد دا۔ پوائنٹ ایس ویلے جناب ڈھاوی دے کھاتے۔ آ جا وی احمد، آ جا، اپنا نام لے جا۔ چوہان کنگ کبڈی کلب دے کھاتے منڈا وادھا کردا ہویا منیب جٹ اگلی کبڈی تے آ گیا۔ منیب جٹ اگلی کبڈی تے آ گیا میرے ویریو۔ او لگا رو حذیفہ تے منیب جٹ، رو حذیفہ تے منیب جٹ، چل وی چل۔ اور او جاندے جٹ کہندا توں نہیں مینوں پھڑ سکدا۔ رحمت میرے تے خاص سرکار دی اے، جیہڑی ٹیم نوں میں کھیڈاں گوڈی، او ٹیم کدے نہ ہاردی اے۔ منیب جٹ نے کیتا وادھا۔ رمضان بٹ اگلی کبڈی تے آ گیا۔ رمضان بٹ 347 مقبول پوریا اور پوائنٹ the کیتا وادھا بٹ نے، اک ہور پوائنٹ جوڑیا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے جناب ڈھاوی دے۔ اگلی کبڈی دے منڈا آ گیا جی ایس ویلے۔ منڈا فیر پسیاں والی دھرتی والا، رانے شہری ورگے، رو حذیفہ ورگے، مبشر ورگے، کاکے ورگے، چار اے، چار آ چوہان کنگ دے، استاد رو فاروق دے چار اے۔ اور آ ڈبل ٹچ اور پوائنٹ ایس ویلے کہندے ڈھاوی دے کھاتے، 333، 333 پسیاں والی ٹیم دے کھاتے منڈا وادھا کردا ہویا اگلی کبڈی تے آ گیا فیر احمد گھوڑا میرے ویریو۔ اور ٹچ کیہنوں ماردا اے، کیہڑا لگدا اے؟ اور لگا جی علی حسن، علی حسن تے احمد گھوڑا، چل وی چل، او صدقے۔ اور کچاں پٹیاں، لک بھر گیا، لاک لا گیا۔ اور پوائنٹ دیکھدے آں ایہہ مہر سعید سیال جی، ایہہ لکھاں دا پوائنٹ ہو گیا جی ایہہ جاپھی دے کھاتے، پسیاں والی ٹیم دے کھاتے اک ہور پوائنٹ the وادھا کردا اے۔ مقبول پور والیو تے نویں لاہور والے آؤ، نواں لاہور تے مقبول پور آؤ یار، کتھے ہو؟ نواں لاہور تے مقبول پور جلد توں جلد آؤ۔ چل وی چل۔ او صدقے، صدقے رانا لگ گیا اور نال ہی کر گیا قابو اور بیت رہیا اے سماں اور پوائنٹ دیکھدے آں، لکھاں دے پوائنٹ کیہڑی ٹیم دے کھاتے جوڑدا اے۔ ایہہ پوائنٹ وی جاپھی دا، رانے شہری نے کیتا پوائنٹ the وادھا ایس ویلے چوہان کنگ کبڈی کلب دے کھاتے۔ رمضان بٹ اگلی کبڈی پا رہیا اے۔ نمبر کنے کنے آ؟ مقبول پور تے نویں لاہور والے آؤ یار، کتھے رہ گئے او؟ او صدقے۔ ایہہ رانے شہری نوں لگدا ہن پتہ لگا کہ میچ ہو رہیا۔ رانا شہری عرفان دا وادھا کر گیا۔ احمد گھوڑا پائے گا کبڈی جی۔ شہری آ جا، رانا شہری آ جا، رانا مانی توڑی والا، اودھر پھڑ، او پھڑ رانا سمی، راؤ سمی صاحب، راؤ عابد الیاس صاحب، اوہناں نوں جائے گا۔ اودھر فیر احمد گھوڑے دی کبڈی پے رہی اے، احمد گھوڑا پا رہیا کبڈی ایس ویلے، اور لگا منڈا فیر علی حسن مغل لگا، کھچ پٹ کے کر گیا قابو، نال ہی ایس ویلے جوٹ پھٹ گیا اور کوئی موقع نہیں دتا جا رہیا۔ اور دیکھدے آں لکھاں the point کیہڑی ٹیم دے کھاتے جڑدا اے۔ ایہہ لکھاں the point پٹھی پے گئی اے۔ چل وی چل، اور پوائنٹ ایس ویلے جوڑدا اے علی حسن مغل اپنے کلب دے کھاتے، تگڑے پوائنٹ the وادھا کیتا۔ اور اگلی کبڈی فیر منڈا پاؤ گا منیب جٹ۔ منیب جٹ پاؤ گا کبڈی ایس ویلے۔ چل وی جٹا، منیب جٹ، رانا شہری اور ٹکر، ٹکر، ٹکر۔ چشتی لگا سیگا۔ صحیح اے، چشتی صحیح اے۔ میچ ختم آ جی۔ ایس میچ پسیاں والا ون ہویا، اک واری تاڑیاں مارو، مبارک دیو، مہمان ٹیم اے یار۔ آ جی مقبول پور تے نواں لاہور آؤ جی۔ مقبول پور تے نواں لاہور آؤ۔ دوسرا سیمی فائنل میچ کھیڈیے۔ آؤ جی، ایہہ وی سمجھ لو فائنل ہی ہون لگا جی۔ مقبول پور تے نواں لاہور، جیہڑی جتے گی پسیاں والے نال فائنل کھیڈے گی۔ وادھے گھاٹے ہوندے رہندے، فیر کی۔ سال چ چھ کرانے آ، اک کسے نوں وی دے دین گے۔ سال چ چھ تاں ہونے۔ مگر بھائی کیا کریں ہم؟ اگلے مہینے کچھ نہیں ہوتا۔ سال چ چھ ہونے آ۔ اسیں بڑے بلانے چھڈے نیں، اسیں اپنے گھر وچ راضی آں۔ اوہ اپنی تھاں تے وڈے نیں، تے جیہڑے رشتے چ مڈھ چوں آ جے پیسہ، اوہ کدے ٹکدا نہیں ہوندا۔ اور رو جتیا جا سکدا، رو کدے وکدا نہیں ہوندا۔ رو جتیا تے جا سکدا، رو کدے وکدا نہیں ہوندا۔ اور میرا خیال ہے جماعت دا وی ٹائم ہے جی۔ ہولی تے جا اوئے۔ او چھوٹیو، ایدھر آ جاؤ۔ بہہ جاؤ ایتھے۔ میرے سٹائل ویکھن والے، بقایا چھڈو۔ کی آ؟ ٹھیک اے، کوئی جپھا نہیں لایا یار۔ پیر ہی تھلے ستے پئے، کرنا کی؟ ٹھنڈ بہت ہی یار۔ چونا کتھے؟ ایدھر بیک سائیڈ تے پیا۔ رنگ پھرن ڈیا ساڈا۔ چونا لیا اوئے۔ 337 پسیاں والا جی، ریڈی ہو کے گراؤنڈ ول ضرور آ جائیو۔ لے وی مقبول پور نواں لاہور، چل وی منڈا مقبول پوریا۔ مورے مار صحیح سیال دے چار سٹاپراں دے وچوں۔ داتی لگیا جی، داتی نے بائی جی لاک لایا اور دیکھدے آں جی پوائنٹ کیہدے کھاتے جڑدا جی۔ ایہہ لکھاں دا پوائنٹ ہو گیا جی سٹاپر دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب 338 نواں لاہور، مار صحیح سیال، وقار حسین پریار، سلمان قصائی، سپر سٹار آف کبڈی شہداد کوٹ، اوہدے کلب دے کھاتے پوائنٹ دا وادھا کیتا۔ اگلی کبڈی تے منڈا آ گیا جی ایس سمیں فیر بلوچ، طیب بلوچ۔ چل وی بلوچا، کہ سوہنے اٹھ بلوچاں دے، سانوں ترولے آئے پچھے لگ کے لوکاں دے۔ اوہ دیکھ ذرا بلوچ نوں ڈھاہن دی کوشش کر چلدی ہوئی۔ پما لگا جی، پما لگا۔ چل پمیا، چل پمے، قائم ہو جا۔ اور پوائنٹ پمے دا، صدقے پما۔ اور بہت شکریہ راؤ ابوبکر بھولا صاحب جو تشریف لے کے آؤن لگے، ساڈے فین بھائی، مہمان گرامی راؤ محسن اقبال صاحب یو کے والے، راؤ ابوبکر بھولا صاحب جناب تھوڑے سمیں توں بعد تشریف آوری ہوگی۔ ساڈے فین مہمان گرامی جناب دے نال راؤ عابد الیاس صاحب، راؤ سمی صاحب، بہت شکریہ۔ رانا عمران مانی، سیٹھ توڑی والا، یاراں دا یار، متراں دے متر رانا عمران مانی جی۔ آہ ویکھو جی رانا صاحب ویکھو۔ رانا برار لگا جی، رانا برار بھارا، رانے شہری دا چھوٹا بھائی لگا، پوائنٹ the کیتا وادھا۔ اور پوائنٹ ہو گیا جی سپرا دا۔ سپرا نے کیتا پوائنٹ the وادھا۔ اگلی ٹیم ہے جی فائنل میچ دی، پسیاں والی ٹیم اگے بینتی ہے، کوچ فیاض چوہان دی ٹیم جیہڑی جلد توں جلد گراؤنڈ وچ پجدی کر دے فائنل میچ لئی۔ اوہ صدقے، پوائنٹ نویں لاہور دا۔ داتی نے پوائنٹ the کیتا وادھا۔ آ گیا سپرا۔ سپرا آ گیا۔ 15 نواں لاہور، 18 مقبول پور، 15-18۔ ملک ذوالفقار زلفی لگا جی، ملک ذوالفقار زلفی، ملک ذوالفقار زلفی لگا مقبول پوریا، میاں طیب، جاوید کالا، علی پرویا، ادریس بٹ، نعمان بٹ، وقاص بٹ، استاد ادریس بٹ they ببر شیر کھڈاری ملک عامر، قاسم ہوراں دا کھڈاری۔ اوئے آ جا، واپس آ جا، کجھ نہیں ہویا۔ لو او ایداں اک ہوندا، واپس آؤ جی۔ آ جا، آ جا۔ کنے آ اوہناں دے نویں لاہوری؟ اوہناں دے تن ودھ آ، چار ودھ گئے اج آپاں۔ 15-19۔ چل آ جاؤ، آ جاؤ یار، آ جاؤ، کجھ نہیں ہویا۔ اوئے آ جاؤ بھراوو، ٹھنڈ چ چنڈ وی انج وجنی جیویں سوٹا وجیا۔ چل وی کبڈی دا منڈا آ گیا فیر مقبول پوریا۔ سلطان پرویا، علی پروئے دی برادری ہے جی ایہہ۔ سلطان پرویا، آؤ دیکھ ذرا۔ پچھے ہٹیا سلطان پرویا اور پوائنٹ ہو گیا جی پروئے دا۔ عامر ملک دا بھرا ہی نظر آ رہیا۔ بکری 700-800۔ 700-800 بکری، بڑی بکری۔ اور اوہ لگا جے فیر منڈا مقبول پور والا، کہندے بہت تگڑے جپھے کیتے نیں منڈے نے۔ اور ملک چاند، ملک عامر دی برادری ہے اور اوہ چکیا، باہر کڈھیا اور پوائنٹ ریڈر دا جی۔ پوائنٹ 338 نواں لاہور دی ٹیم دے کھاتے منڈا وادھا کردا ہویا۔ اگلی کبڈی دے منڈا فیر، آخری سماں چل رہیا، پوائنٹ بالکل لاگے جی نیں استاد راؤ فاروق جی، بالکل سماں اینڈ چل رہیا ہے۔ پسیاں والے والا عباس اپنی ٹیم کول پہنچ گیا اور چل وی۔ چل وی چل، اور پوائنٹ ریڈر دا۔ جت گئی، مقبول پور جت گیا۔ آؤ جی، پسیاں والے والے آؤ۔ پسیاں والے والے آؤ یار، جلد توں جلد۔ چل وی سپرا، پوائنٹ the وادھا کردا ہویا سپرا۔ ایس سمیں 17 نواں لاہور، 21 پوائنٹ مقبول پور۔ 17-21 دا چلدا ہویا میچ اج دا، دوسرا سیمی فائنل میچ، رو الیاس خان میموریل کبڈی لیگ، چھیویں کبڈی لیگ جو کرائی جا رہی اے۔ انشاءاللہ رو عبدالرحمن جی آ کے رابطہ کرو رو عزیر صاحب نال، رو عبدالرحمن، رو عزیر نال رابطہ کرو جی۔ او چل وی، او بھرا مقبول پوریا، بہہ جا تھلے، میری جان۔ پوائنٹ ہو گیا جی سلطان پورے دا۔ او گھروں چاہ تاں لے کے آ، گھروں چاہ لے کے آ تھرماس۔ آؤ جی، پسیاں والے والے فائنلی آؤ۔ او پوائنٹ ایس سمیں نویں لاہور دا۔ اور ایہہ لاسٹ ٹائم کنے لایا اے؟ ایہہ میچ the time کنے لایا جی؟ استاد رو فاروق صاحب، ٹائم تہاڈے کول اے۔ راؤ عمر صاحب آ کے رابطہ کرو رو عزیر نال، راؤ عمر۔ اے زلفی، زلفی، ملک ذوالفقار زلفی، او ڈھا گیا زلفی، چک گیا، کر گیا، کٹھا کر گیا۔ او سرعام توں تاں دھکا کردا، ساڈا چلدا دھکا اسیں تاں کردے۔ زلفی نے پوائنٹ the کیتا وادھا۔ اگلی کبڈی فیر منڈا ایس سمیں پرویا پریوار دا۔ ایہہ چڑھ چڑھ پاؤندا کبڈیاں منڈا مار مار ہلے۔ پڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے۔ پت ہے پنجاب دا تے ماں دا لاڑا۔ جمیا کیہڑا جیہڑا بھار نہ جھلے۔ ایہہ قاسم بجلی دا پینڈو اے۔ ایہہ مقبول پور دی دھرتی والا اے۔ سامنے منڈا نواں لاہور والا۔ سامنے اک ہویا پھاٹک بند آ، دھکے چل رہے آ۔ اور دیکھ جیہڑا بھریا لگ گیا اور بالکل لگ گیا آ کر پوائنٹ ریڈر دے کھاتے۔ پسیاں والے آ جاؤ، آخری کال، آ جاؤ یار۔ آہ کیہڑا گیا ایتھوں؟ آؤ جی آؤ۔ 333 پسیاں والے جلدی آؤ یار۔ جیہڑی ٹیم جتے گی باہر نہیں جائے گی، فائنل ایتھے ہی کھیڈے گی۔ آخری کبڈی اے جی ایس میچ دی۔ پوائنٹ ریڈر دا اور نال ہی مقبول پور ون دا میچ۔ مقبول پور والے باہر نہیں جانا، ایتھے ہی رہنا یار، فائنل ایتھے ہی کھیڈو۔ ہن گرم ہو جاؤ، گرم ہی رہو ہن۔ آؤ جی آؤ، پسیاں والے والے آؤ۔ 333 پسیاں والے والے آؤ، فائنل میچ کھیڈیے۔ مقبول پور بمقابلہ پسیاں والا۔ اج the final match, super final, رو الیاس خان میموریل کبڈی لیگ دا جو کرایا جان لگا اے۔ اور ساڈے فائنل میچ مہمان گرامی رو ابوبکر بھولا صاحب، آل آف سپین، جناب دے نال جناب رو محسن اقبال صاحب، آل آف یو کے۔ انشاءاللہ تھوڑے سمیں توں بعد میرے سٹیج دی زینت رو ابوبکر بھولا صاحب سپین والے، رو محسن اقبال صاحب، آل آف you کے۔ آ لے۔ نہیں پھڑ۔ آ جلدی جلدی فائنل میچ دی ٹیماں آ جاؤ۔ تے ٹائم کوئی نہیں ہیگا، میرے استاد نوں کہ ٹھنڈ لگن ڈئی اے۔ نہیں، نہیں، تسی فائنل میچ جلدی ٹیماں آ جاؤ، کم مکاؤ۔ ٹیم کیہڑی کیہڑی آ؟ پسیاں والا تے مقبول پور۔ پسیاں والا تے مقبول پور کٹ کر کے چھیتی چھیتی گراؤنڈ دے وچ آیو۔ ایہہ فائنل میچ کھیلیا جائے گا۔ ہاں، میرا استاد آ۔ مقبول پور۔ تے پسیاں والا۔ پسیاں والا نا، فیر انعام نئیں جانا۔ مقبول پور تے پسیاں والا چھیتی چھیتی کٹ کر کے گراؤنڈ دے وچ آ جاؤ۔ انعام نئیں لینا۔ جیہڑی 5 منٹ توں پہلاں نہ ٹیم آئی، اوہ سکریچ کیتی جائے گی۔ روکی پھلاں نوں ہر جپھے دے پیسے لگن گے۔ کہہ دے۔ ارے، اوہناں نے تینوں، اوہ نئیں ماردے، ڈرا رہیا۔ روکی پھل اللہ، جیہڑا جپھا لائے گا، 1000 روپیہ انعام۔ کیا؟ رو صوفی اللہ، جیہڑا جپھا لائے گا، 2000 روپیہ انعام۔ یار، ٹیماں واسطے اعلان کیتا جا رہیا، چھیتی آیو یار، ٹھنڈ بڑی ہو گئی آ۔ میری نکی جیہی جان۔ کہہ دے، کہہ دے۔ زلفی، چھیتی چھیتی ٹیم لے کے آ اپنی۔ او پمیا، کتھے گیا توں؟ چوہے دی کھڑ چ تاں نئیں وڑ گیا؟ کڈا توں کوجھا آ، کڈا کوجھا توں۔ توں کڈا کوجھا آ پما۔ آیا چھیتی لے کے اپنی ٹیم۔ میں تیرا ایکشن دیکھنا یار۔ پسیاں والا آ گیا جی۔ پسیاں والے نام دسو تہاڈا۔ پسیاں والا آ گیا، ویلکم کیتا جاندا اوہدے کوچ نوں، ٹیم نوں وی۔ او مقبول پور دی ٹیم آیا یار، تہاڈے اگے محنتی کردے آں۔ او پمیا، کتھے رہ گیا توں؟ مقبول پور والے نہیں آنا، تہاڈی ٹیم سکریچ کر دئیے۔ کر دیو، کر دیو۔ او زلفی یار، لیا اپنی ٹیم۔ کوچ زلفی، چھیتی کر، ٹیم لے کے اپنی گراؤنڈے۔ آہ پمے مہری ٹیم لے۔ پمے مہری ٹیم لے کے آ اپنی۔ او مہری وڈھ کھانا گراؤنڈ دے اندر۔ کہہ دے، کہہ دے۔ وڈھ کھانا۔ پمے دی ٹیم آ گئی فیر۔ چٹ کبڈیے باہر ہو جان ہن۔ اک اک ٹیم دا اک اک کوچ گراؤنڈ دے وچ ہووے اور آپاں میچ شروع کرائیے۔ چاہ مک گئی اے۔ نہیں کوئی۔ چلو جی، گراؤنڈ خالی کرو، فائنل میچ شروع کرائیے۔ لو زہیر صاحب، اپنے مہماناں نوں وی ضرور تے بلا لوو۔ ایہہ ساڈے فائنل میچ دے مہمان گرامی راؤ ابوبکر بھولا صاحب سپین والے، جناب دے ہمراہ راؤ محسن صاحب، محسن اقبال صاحب ہال آف یو کے، مکمل سنگت دے ہمراہ تشریف لے کے آؤن گے۔ تھوڑے سمیں توں بعد فائنل ملاقات کرن گے دوواں ٹیماں دے کھڈاریاں نال۔ مقبول پور بمقابلہ پسیاں والا سپر فائنل، راؤ الیاس خان میموریل کبڈی لیگ جو چھیویں وار فائنل کھیڈیا جان لگا اے۔ اور راؤ ابوبکر بھولا صاحب ہال آف سپین، راؤ محسن اقبال صاحب ہال آف یو کے، انشاءاللہ ساڈے ہون گے فائنل میچ دے مہمان گرامی۔ اور راؤ برادری دا بہت شکریہ، سارے پنڈ واسیاں دا، ایہہ ساری نگری دا بہت شکریہ جنہاں نے ایہہ ماں کھیڈ کبڈی نوں اینا پیار کیتا اے۔ رب سوہنا ساڈی کھیڈ نوں ہر تتی لو توں بچاوے۔ کھیڈاں دی سردار کبڈی، ساڈی ایہہ کھیڈ جیہڑی اے کہ کھیڈاں وچ اچی اے بس ذات کبڈی دی، لبھی سانوں لوہو وچوں سوغات کبڈی دی۔ اڑ پھس والا میچ ہوندا، لوکی کہندے آ، باجھویں مونہوں سجدی اے گل بات کبڈی دی۔ کبڈی دی گل بات ہون لگی اے۔ فائنل میچ دی جو شروعات ایس ویلے گراؤنڈ دے وچ کہ فیصلہ کپ دا جے ہون لگا۔ دیکھو کیہڑی بندی جے توں ٹیم ایتھوں۔ اور فائنل ایدھر راؤ ماہی صاحب بالکل سردی محسوس کر رہے نیں۔ ادیب گدری۔ ادیب ویلکم۔ ادیب گدری۔ یار کہہ دے نام آ یار۔ ادیب تینوں ویلکم راؤ سیام ولوں۔ گدڑی وی نال لگا، اصل نام، سدھا نام گدڑی۔ گدڑی وی نال لگا۔ عتیق گدڑی۔ ادیب، کدی تیرا وی شکار کراں گے۔ چٹ کبڈیے باہر آ جان ہن، چھیتی چھیتی میچ شروع کرائیے۔ میرا ابا باہر آ۔ بی بی جا رہیا۔ میرا ابا گراؤنڈ چ کڈی بی بی the kabaddi ہو رہی اے۔ کیا؟ اوئے کھلو۔ او چپ کر۔ اوہنوں آکھ کبڈی کرا رہے، سگرٹاں والا کیہڑا کم اے؟ کبڈی کرا رہے، سگرٹاں دا کیہڑا کم اے؟ باہر آ کے پی لو بھاویں۔ پیاواں، میرا پیو ای اے۔ ہاں۔ کہہ دے نا۔ راؤ زہیر، اپنے مہمان لے کے نا سٹیج تے آ جا۔ میرا ابا ای باہر آ جاوے، کہہ دے ہاں۔ کہہ دے، کہہ دے، کہہ دے۔ اوئے، اوہدے حصے دے لتر تسیں کھانے۔ ایہہ میچ جیہڑا ہن شروع کرایا جاوے یار، بالکل بہت زیادہ موسم جیہڑا ایہہ خراب ہو رہیا اے اور جیہڑے مہماناں اگے وی بینتی اے کہ جلد توں جلد سٹیج دی رونق بن جان، آپاں میچ شروع کرائیے۔ فائنل میچ جو کھیڈیا جان لگیا ایس سمیں گراؤنڈ دے وچ۔ رب سوہنا ایہناں کھڈاریاں نوں ایداں ای ہسدا پاسدا خوش رکھے، ایداں ساڈی پر ایداں ای سپر سٹار بندے رہن۔ اور بہت بہت شکریہ ساڈے کبڈی جگت سارے پروموٹراں دا، اور وشیش طور تے جنے وی جناب چوہدری عاصم باجوہ صاحب، ہال آف بحرین، جناب چوہدری صاحب بحرین والے، اوہناں دے نال نال چودھری زہیب باجوہ جی بحرین والے، بہت شکریہ ایہناں دے پیار دا۔ جناب چودھری عاصم باجوہ صاحب بحرین، چودھری زہیب باجوہ، فیر عبدالغفور باجوہ صاحب، 312، پنڈ کتووالی، تحصیل گوجرانوالہ، ضلع ٹوبہ، لہندا پنجاب، پاکستان چ بحرین وسدے آ، بہت شکریہ۔ اوہناں دے نال نال چودھری مزمل باجوہ صاحب، باجوہ جنرل، ایہہ ٹریڈر والے جو بحرین وسدے آ۔ اوہناں دے نال نال جناب چودھری، جناب مزمل باجوہ، چودھری طاہر باجوہ صاحب بحرین والے، سانگلہ ہل، ننکانہ صاحب والے، بہت شکریہ سارے پردھاناں دا۔ شیر آ جی، شیر سوں گئے آ جی۔ او عمر، او عمر، او پیرے تھلے ڈگ گئے۔ آؤ جی، ایسے نال نال جناب چودھری مزمل باجوہ صاحب، جی مزمل سنگھ باجوہ صاحب آف سانگلہ ہل، ہال آف بحرین، باجوہ جنرل ٹریڈنگ والے، چودھری طاہر باجوہ صاحب بالکل لائیو جا رہے نیں جناب، بہت شکریہ ایہناں دے پیار دا، ستکار دا۔ لو جی، میچ جیہڑا شروع کرایا جاوے۔ ہاں۔ بھائی بھولے کول، او بھائی کول۔ نہیں، نہیں، جیہڑی پہلے تینوں علی نے آ کے کتھے رکھی؟ او ایدھر آ۔ آؤ جی، میچ شروع کراؤ جی۔ تیرے نال چھوٹا۔ ہاں۔ اوئے، تیرے نال چھوٹا۔ کداں دا سننا ای؟ بھائی موہت گیا۔ کداں دا؟ میچ شروع کرایا جاوے۔ کہندا رب نہ ہراوے، کسے بندے دا ایہہ کم نہیں کہ رب نہ ہراوے، کسے بندے دا ایہہ کم نہیں، تے ساڈے نال بھڑنے دا کسے وچ دم نہیں، تے 24 گھنٹے نشہ رہندا سانوں اپنے یاراں دا۔ پیتی اسیں کدے وی وسکی یا رم نہیں، پیتی اسیں کدے وی وسکی یا رم نہیں۔ کہندا ددھ پیتا انکھی ماواں دا، کدے نہیں غداری کیتی، کہ ددھ پیتا انکھی ماواں دا، کدے نہیں غداری کیتی، بھاویں اوکھ ہووے، بھاویں تے کدے گھاٹے وادھے سوچے نہیں۔ گل جو اک واری کیتی، رہے پگ سلامت پارس جی، نہیں دھون پیاری کیتی، رہے پگ سلامت پارس جی، نہیں دھون پیاری کیتی۔ آؤ جی، ٹیماں دا وزن ہوؤگا، کی ہوؤگا دسو یار۔ فینل جی تسیں رولا ای پاؤنا اے۔ اللہ دا ناں جے یار، ایہہ سانوں، اسیں اگے وی لیگ کرانی اے، سانوں ایہہ سبق نہ دوو کہ اسیں کرائیے ای نہ۔ رو زین صاحب، ایہہ چنگا کم، ایہہ گھٹ بندے کردے نیں، اگر کردے نیں دوجے کرن نہیں دیندے۔ بھائی جی، میچ جیہڑا شروع کراؤ، جداں وی کمپرومائز کرو، میچ شروع کراؤ۔ چپ کر جا، وچ توں رگڑیا جا۔ رانا عمران مانی جی، اک لطیفہ تہانوں سناؤنا ساریاں نوں۔ اک نا غور کرنا، کسے نے بولنا نہیں سٹیج تے بالکل۔ ایہہ میاں عثمان اشرف صاحب، ایہہ من گئے نیں تے لطیفہ ایہناں تے ای سیگا میرا۔ ایہہ ایہناں نے باہر چل جانا سیگا۔ سنا دئیے جی؟ ہن منہ چ آیا، ہن نکلنا ای باہر اے۔ اوہ کوئی نیانا روندا پیا سی نا، اوہنے اپنے ابے نوں آکھیا، "مینوں ٹرین لے دے۔" اوہ رویا، اوہنے ٹرین لے دتی۔ اوہ جیہڑی گھمدی نہیں ہوندی ٹرین پٹڑی لا کے، اوہنے چابی لا کے ٹرین چلا کے آہندا، "جیہڑے چول نے بہنا بہہ جاؤ، جیہڑے چول لتھنا لتھ جاؤ، ٹرین آ گئی۔" ابا آہندا، پت تے گالاں کڈھن لگ پیا۔ اوہنے ٹرین چک کے لکا دتی۔ منڈا فیر رویا، ادھا گھنٹہ رویا تے فیر ٹرین نا اماں نے لبھ کے دے دتی۔ اوہ ٹرین چلا کے فیر آہندا، "جیہڑے چول نے بہنا بہہ جاؤ، جیہنے لتھنا لتھ جاؤ، اگے اک چول دی وجہ توں ادھا گھنٹہ گڈی لیٹ ہو گئی اے۔ تے ایہہ پتہ نہیں کیہدی وجہ توں لیٹ ہو رہیا سی۔" بھائی جی، شروع کراؤ۔ بھائی چس بندے کوئی شیر بھجا دینے۔ سکھاں والی بولی بولدے۔ اک شیر بھائی تہانوں سکھاں تے کہیا سی، اوہ نہیں سنایا۔ میں جس حساب نال لگا نا، تے انج لڑائی ہو جانی۔ نہیں ہوندی۔ کرا دئیے فیر؟ سنا دو۔ وزن ہو لین دے، کی تینوں میں سنا۔ ٹینڈی۔ ہاں۔ ٹینڈی نوں کہیا سی توں کمنٹری کرا، تینوں 5-5000 داں گے۔ ایہنے ایہنوں اک نے کی سمجھایا؟ مارے کان دے دنداں نہیں کیتی یار۔ اچھا بندہ توں۔ لے، میں کرا دینا، دس کی کرانا؟ ایہہ اچھا بندہ۔ ٹینڈی یار، تیرا اصل ناں کی اے؟ علی رضا۔ علی رضا۔ لے، مینوں استاد بن جے، میرا پگ بنھاں تیرے۔ لیاؤ ایدھر۔ آہ چادر دے یار۔ آ لے بھائی۔ مٹھیائی دا ڈبہ تے پگ میں لے کے آندا۔ لے، لے، لے۔ ہیں؟ ایہدے بنھی اے؟ تیرے نے ویکھیا؟ نہیں تیرے۔ لے۔ نہ، نہ۔ ٹینڈی یار اے۔ توں کدی ویکھیا؟ ہاں، میرے تاں دادے کول وی اے، تائے کول وی، ساریاں کول ای اے۔ شروع ہون لگا جی، چلو شکر۔ چلو جی باہر ہوو، باہر ہوو بس، باقی ہن سارے آہ نیلے پیلے کالے چٹے سارے باہر نوں آؤ۔ عمر، تیرے کم پٹھے ای آ۔ توڑ دتیاں۔ آ گیا جی رو ابوبکر بھولا صاحب، سٹیج خالی کرو جی، سٹیج خالی، بالکل سٹیج خالی۔ جناب ساڈے فین میچ دے مہمان گرامی رو ابوبکر بھولا صاحب آل آف سپین اور رو محسن اقبال صاحب آل آف یو کے اپنی مکمل سنگت دے ہمراہ تشریف لے کے آ رہے نیں۔ رو عابد الیاس صاحب، جناب دے نال رو سنی صاحب، ایہہ ساری رو برادری، رو داؤد صاحب، رو کیفر صاحب، رو معیز صاحب، رو عبداللہ صاحب، ایہہ ساری رو برادری انشاءاللہ میرے بنے گی سٹیج دی زینت۔ بسم اللہ، ویلکم، خوش آمدید، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ اوتھے لے جاؤ، اوتھے باہر۔ آہ کی اے؟ پگاں ماشاءاللہ کتے بنھنیاں آ۔ لے جاؤ، لے جاؤ۔ میں نہیں دینے ایہنوں۔ میں نہیں، جھولا کر، جھولا۔ سٹو، سٹو یار، بندے نے۔ نہ، نہ۔ اودھر سٹو جتھے سٹنے۔ اوہناں دیکھ لینے، میں لے کے جانے۔ آؤ جی، بسم اللہ جناب، میرے فائنل میچ دے مہمان گرامی رو ابوبکر بھولا صاحب، آل آف سپین، میاں عثمان اشرف جی، بالکل کوریج ہونی چاہیدی اے میرے مہماناں دی۔ اج دے مہمان گرامی رو ابوبکر بھولا صاحب، آل آف سپین، رو محسن اقبال صاحب، آل آف یو کے، جناب دے نال نال رو کیفر صاحب نیں، بالکل لنگر تقسیم کر رہے نیں۔ آؤ جی، نال نال رو اظہر صاحب جناب دے نال تشریف لے کے آئے نیں۔ بسم اللہ جی۔ آؤ جی، بسم اللہ۔ آہ کاغذ تے رکھ دیو۔ پلیٹ جی رکھ دو فیر۔ او ٹینڈی، لاگے استاد دے لاگے بہہ۔ آؤ بھائی۔ کیول، چک لو یار، بس کر، میں منع کریے۔ اودھروں میچ وی ہو گیا شروع۔ آؤ جی، بسم اللہ جناب، میرے پہلے میچ ہمارے گرامی راؤ ابوبکر بھولا صاحب، آل آف سپین، راؤ قاسم اقبال صاحب، آل آف یو کے، راؤ الیاس خان میموریل کبڈی لیگ دے فائنل مہمان گرامی تشریف لے کے آ رہے نیں۔ بسم اللہ، جی آیاں نوں، دھن بھاگ، کھڑے متھے کھلیاں باہاں، سواگت کردے آں اپنے مہمان گرامیاں دا۔ فائنل میچ دی شروعات وی ایہہ گراؤنڈ دے وچ ہو گئی اے۔ دوئے پاسے مہمان گرامی وی آ گئے نیں۔ اوئے حذیفہ، نمبر کوئی لکھدا نہیں پیا۔ ایہہ لکھدا پیا کوئی؟ لکھدا پیا حذیفہ؟ سیم، نمبر توں لکھ رہیا ایں؟ ایدھر آ جا، ایتھے آ کے بہہ جا۔ آؤ جی، بسم اللہ۔ لے کے آؤ، راؤ ظہیر صاحب اگے لے کے آؤ۔ راؤ ظہیر صاحب لے کے آؤ ایدھر۔ راؤ ابوبکر بھولا صاحب، آل آف سپین، جناب دے ہمراہ راؤ قاسم اقبال صاحب، آل آف یو کے۔ اک پاسے جناب ساڈے پردھان وی نیں، پروموٹر وی نیں، آرگنائزر وی نیں۔ راؤ گوڈی توں باہر نہ بھاویں ٹیماں دوناں نوں اگلی توں باہر لائن اپ کرا دیو۔ ایہہ ٹیماں لائن اپ کرو جی، پہلاں روکو جی۔ ایہہ استاد جی، ایس کبڈی توں بعد ٹیماں لائن اپ ہون گیاں، نال ہی ملاقات ہوئے گی۔ راؤ ابوبکر بھولا صاحب، راؤ شاہد اقبال صاحب، رانا عمران مانی جی، نال نال جناب راؤ محسن اقبال صاحب، آل آف یو کے۔ آؤ جی، بسم اللہ، جی آیاں نوں، کھڑے متھے، کھلیاں باہاں، جناب بہت بہت جی سواگت ہے۔ ٹیماں لائن اپ جی۔ ساڈے سٹیج دی زینت راؤ ابوبکر بھولا۔ عادل توں دکھانا۔ اوئے، ساڈے گھر دا پتہ نا، ساڈے گھروں بھج کے جا، چائے بنی پئی، لے کے آ، بھج کے جا۔ اتار چھڈیا ماڑی جی۔ چھڈی، چھڈی۔ جناب، بسم اللہ، ڈھول باجیاں دی ٹھاپ دے نال، پھل پتیاں نال سواگت کیتا جا رہیا اپنے مہماناں دا، جناب راؤ برادری دے ببر شیراں دا، راؤ ابوبکر بھولا صاحب، آل آف سپین، جناب دے ہمراہ راؤ محسن اقبال صاحب، آل آف یو کے۔ کلے والیاں پگاں نال پھل پتیاں، کہ رنگلا پنجاب یارو ہور سجدا، منڈے پاؤندے کوڈیاں تے ڈھول وجدا، رنگلا پنجاب یارو ہور سجدا۔ رنگلے پنجاب دے، رنگلی کھیڈ دے رنگلے مہمان گرامی، راؤ بکر بھولا صاحب، آل آف سپین، راؤ محسن اقبال صاحب، آل آف یو کے۔ آؤ جی، بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ راؤ ظہیر صاحب ہوراں ولوں سواگت کیتا جا رہیا ہے۔ راؤ استاد فاروق صاحب ہوراں ولوں نوٹاں دی برسات اپنے مہمان گرامی دے اُتے، پھل پتیاں نچھاور کیتیاں جا رہیاں، ویلکم کیتا جا رہیا ہے۔ بہارو پھول برساؤ، میرے محبوب آئے ہیں، کوئی ہم سا ہو تو سامنے آئے، مردہ دل کیا خاک چیاں کرتے ہیں۔ ساڈے فائنل دے مہمان گرامی ایس ویلے یادگاری ملاقات لئی تشریف آوری ہو رہی ہے۔ بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں، کھڑے متھے، کھلیاں باہاں، کلے والیاں پگاں تے نال پھل نچھاور تے نال نال ڈھول باجے۔ دنیا بھر دے وچ کیمرے دی اکھ دے راہیں لائیو جا رہی ہے جناب مہماناں دی جناب آمد دی سرمنی۔ جناب راؤ محسن اقبال صاحب یو کے توں، راؤ بکر بھولا صاحب سپین توں وشیش طور تے کبڈی کپ تے آئے نیں۔ راؤ الیاس خان میموریل کبڈی لیگ دے مکھ پردھان، مکھ پروہنے۔ آؤ جی، بسم اللہ، سٹیج دے اُتے آمد، بسم اللہ، نوٹاں دی برسات۔ استاد جی، ٹرافی نال پیسے نہ سنو، ٹرافی ٹٹ جانی اج۔ آؤ جی، بسم اللہ، راؤ ابوبکر بھولا صاحب، وہ آئے جن کا انتظار تھا۔ جناب، ہر لیگ دے اُتے وڈا چرچے نیں ایہناں دے، وڈے ذکر کیتے جاندے نیں۔ راؤ ابوبکر بھولا صاحب، راؤ محسن اقبال صاحب یو کے والیو، بہت شکریہ۔ گراؤنڈ خالی، سٹیج کلیئر یار۔ آ جی، راؤ مہیش صاحب، راؤ صوفی صاحب، راؤ کفت صاحب، ایہہ مکمل اپنے کیمرے دی اکھ چ ایہہ ونڈرفل سرمنی جیہڑی اے، ایہہ کیچ کر رہے نیں۔ راؤ ابوبکر بھولا صاحب دی آمد اے۔ راؤ محسن اقبال یو کے آلیو، تہاڈے پیار دا، محبت دا بہت شکریہ۔ اک وڈا انعام ایدھر راؤ ازہر صاحب، آ وے ڈھولا نالے وی انعام، محبتاں دا شکریہ۔ بہو جی، راؤ ازہر صاحب، ایہہ بس جی ڈھول آلیو، ایہہ نیں راؤ ابوبکر بھولا صاحب سپین آلے، راؤ محسن اقبال صاحب یو کے آلے، اور نال راؤ ازہر صاحب۔ آؤ جی، بہت شکریہ، ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ کلے آلیاں پگاں، راؤ کفت صاحب، ایہناں نوں دسو کہ سانوں پگاں پھبدیاں نیں، ساڈی وکھری ٹور نوابی، ساڈی قوم اے شیراں جیہی، سانوں کہندے لوک پنجابی، ساڈی قوم اے شیراں جیہی، سانوں کہندے لوک پنجابی۔ راؤ جناب قاسم اقبال صاحب، راؤ محسن اقبال صاحب، راؤ ساجد الیاس صاحب، راؤ عابد الیاس صاحب، راؤ کفت صاحب، نال نال میں ویکھ رہیا راؤ مہیش صاحب نیں، راؤ ازہر صاحب اور میرے فائنل مہمان گرامی راؤ محسن اقبال صاحب آل آف یو کے، راؤ ابوبکر بھولا صاحب آل آف سپین۔ اودھر کبڈی فائنل کھیڈی جا رہی اے دھرتی سانپ چک دی، راؤ برادری دے بینر ہیٹھ، راؤ برادری دی چھتر چھاویں۔ بہت وڈا جیہڑا اے ایہہ کبڈی دے نال وچار نیں، ایہہ پیار نیں، بہت شکریہ۔ آہ کبڈی جیہڑی اے فائنل اور پوائنٹ ایس ویلے میرے ویریو، ایہہ 348 مقبول پور دی ٹیم دے کھاتے۔ منیپ جٹ دوئے پاسے آ گیا۔ گراؤنڈ کلیئر کر دیو جی۔ منیپ جٹ آ گیا۔ لے وی جٹا آ جا، جٹ تیرے توں شروع کردے آں نا، منیپ جٹ آ جا۔ آ جا، منیپ جٹ نے بکرے بلائے آ۔ اک واری منیپ جٹ لئی وی تاڑیاں مارو یار سارے رل کے۔ ایہہ منڈا سرے دا ریڈر اے۔ منیپ جٹ لئی وی راؤ ابوبکر بھولا صاحب ولوں، راؤ محسن اقبال صاحب یو کے والے، اوہناں نوں جائے گا انعام، انعام دا بہت شکریہ۔ راؤ محسن اقبال صاحب یو کے، راؤ ابوبکر بھولا صاحب۔ اودھر ویکھو کبڈی، اوہ لگا جے منڈا فیر علی حسن مغل۔ ایہہ پچھلے میچ منڈے نے بہہ جا بہہ جا کرائی اے، اس توں پچھلے میچ منڈے نے ایہہ سرا کرایا اے۔ ہن فیر لا تگڑا جپھا۔ ایہہ پوائنٹ جیہڑا دیکھدے آں، ایہہ کیہڑی ٹیم دے کھاتے جڑدا اے۔ ایہہ لکھاں دا پوائنٹ۔ علی حسن بھرا آ جا، دو قدم چل کے جیہڑا سٹیج دے موہرے۔ راؤ ابوبکر بھولا صاحب ولوں، راؤ محسن اقبال صاحب یو کے والے، ایہہ اوہناں کولوں ایہہ سیوا جائے گی علی حسن مغل لئی میرے ویریو۔ اور دوئے پاسے راؤ ابوبکر بھولا صاحب 2000 روپیہ میرے لئی حوصلہ افزائی، شکریہ۔ راؤ ابوبکر بھولا صاحب سپین والے 2000 روپیہ میرے لئی حوصلہ افزائی، انعام دا، محبت دا بہت شکریہ۔ اودھر ویکھ کے ذرا، اودھر وی جپھا، پما لگا جی، اودھر وی جپھا، اودھر وی جپھا، جپھے تے جپھا، ٹھا جپھا، اوہ جپھے لگ رہے آ پوریاں، ایہہ شجرے شریک بنائے جا رہے نیں۔ اوئے اللہ، اللہ صحت دیوے پمیا تینوں۔ میچ روکو جی۔ راؤ محسن اقبال صاحب یو کے والے جناب، اوہناں نوں میرے لئی انعام۔ مانی کیہڑے نوں؟ رانا عمران مانی۔ رانا عمران مانی جی، کتھے گئے او؟ ساڈے نال ناراض او؟ آ جاؤ، آ جاؤ، ہن آخری ویلا اے، آ جاؤ۔ ٹھیک اے جی، ایہہ پمے جپھا لایا تے پیسے وی لے جا۔ اوہ ویکھ بندہ سدھے روڈ تے۔ ایہہ لنگھ جاؤ جی۔ آ جا وی آ جا، کیہڑا سیگا پوائنٹ؟ جاپھی نے؟ جاپھی آ جا پت۔ اے علی، علی اج سارے جپھے تے ٹھیکہ توں لیا۔ علی حسن مغل اور آ جا منیب، آ جا منیب، آ جا۔ راؤ ابوبکر بھولا صاحب کول اپنا انعام لے جا۔ راؤ محسن اقبال صاحب یو کے والے۔ ہاں، صدقے راؤ کفت صاحب۔ ایہہ ہار میلہ پہلاں وی کدی پئی اے کہ نہیں؟ دوجی والی پئی اے؟ اچھا، ایہہ ایس کم چ لنگھ گئے جے، گھرے فوٹو چل گئی، لڑائی ہو جانی جے۔ اودھر ایہہ پوائنٹ جیہڑا ریڈر لوے، جیہڑا جاپھی لوے، اپنا انعام ضرور لے جائے یار۔ سلطان، اپنا انعام لے جا پت بھج کے آن کے۔ ذرا راؤ ابوبکر بھولا صاحب سپین والیو، راؤ ابوبکر بھولا صاحب آ جائے گا۔ سلطان، او پمیا، پمے نوں ہن پتہ لگ گیا سٹیج تے پیسے لبھ رہے نیں۔ ہن نہیں پما ہون دیندا کسے نوں۔ چل پمیا، چل پمیا، قائم ہو جا۔ اے او نا ویرے پما، پما سو پچھے بندہ ماردا، جپھے دی کیہڑی گل اے؟ پمیا ادھر آ جا۔ رو داؤد صاحب جناب ولوں وی 1000 روپیہ میرے لئی، رو داؤد صاحب ولوں وی 1000 روپیہ میرے لئی حوصلہ افزائی۔ ایدھر پمے لئی وی جائے گا انعام، رو ابوبکر بھولا صاحب، رو محسن اقبال صاحب یو کے، رو کبل صاحب، رو عزیر صاحب۔ آہ پگاں کہ سر سٹ وڈیاں دی گل سدا منی دی، جفا کدی تے رن دی آکڑ نئیں بھنی دی، تے پارس بے نسلے نوں یار نئیں بنائی دا، تے سستی لے کے کدے وی پگ نئیں بنھی دی، سستی لے کے کدے وی پگ نئیں بنھی دی۔ ایہہ پگاں پھبدیاں نیں سرداریاں دے سر۔ دوویں پاسے پوائنٹ مقبول پور دی ٹیم دے کھاتے۔ منیب جٹ آ گیا، جٹا اوئے ذرا ریڈر پوائنٹ لے آ جا۔ آ گیا منیب جٹ، منیب جٹ لئی جائے گا انعام ایس سمیں۔ رو بکر بھولا صاحب، انعام دیواں گے اسیں ایس کھڈاری نوں۔ منیب جٹ آ جا، منیب جٹ نوں کیہنے ڈکنا؟ ایہہ آ شیر پنجابی، جھومدا پھرنا پاؤندا آوے، جیویں مست شرابی، تاں جیہنے دا دھکا کھانا، پیراں تے نئیں رہنا۔ وڈے وڈے من گئے بھائی، اوکھا منیب جٹ نال کہنا۔ اودھر منیب جٹ اودھر، آہ دیکھ منڈے نے فیر ٹکے جام کیتے اے۔ ایہہ کوچ فیاض چوہان دے سٹوپر اے، سرا کرا رہے نیں۔ رو مئی جی آ جاؤ ذرا میرے سٹیج ول نوں۔ رو مئی صاحب، یاراں دے یار، متراں دے متر، رو عبداللہ صاحب چلے گئے نیں۔ رو مئی صاحب ولوں وی 1000 روپیہ میرے لئی، حوصلہ افزائی، شکریہ رو مئی صاحب۔ میں آپ لکھایا، بھل گیا۔ ایدھر جائے گا اور ایہہ ہاف ٹائم چ کنا کو ٹائم رہ گیا جی؟ پوائنٹ ریڈر دا جی۔ ایہہ عبدالرحمان جی، بالکل سائیڈ تے رہو، کیمرہ مین جیہڑے نیں۔ ایہہ استاد فیروز جی، کنا کو ٹائم رہ گیا ہاف ٹائم چ؟ اوہ صدقے، صدقے، فائنل آ۔ ایہہ فائنل دی اگ آ، ایہہ اگ نئیں، ایہہ جنگ آ۔ ایہہ رو الیاس دی لیگ the final کھیڈیا جا رہیا اے۔ پوائنٹ ریڈر دے کھاتے۔ ایدھر رو برادری دے ببر شیر میرے سٹیج دی زینت بنے نیں کہ ساڈے ویریاں نوں اک گل سمجھا دو، موندر وانگوں اوہناں دے کن وچ پا دو۔ رو کدی زندگی چ دھکا نئیں جھلدے، پیار نال بھاویں توں گڈا وی لنگھا دو، پیار نال بھاویں توں گڈا وی لنگھا دو۔ ایہہ پیار نوں منن والے جی نیں۔ رب ایہہ سرداریاں سلامت رکھے۔ ایہہ سرداریاں کہ ہر پگ سر لئی نئیں ہوندا۔ اور اوہ ویکھو، فیر علی حسن مغل لگ گیا، علی حسن مغل لگ گیا۔ علی حسن مغل تقریباً اج 20واں جپھا ہونا اج دے ٹورنامنٹ دا۔ اور اوہ صدقے، اور پوائنٹ ٹھیک اے جی، پوائنٹ جاپھی دا جی۔ علی حسن مغل آ جا، علی حسن آ جا، اپنا انعام لے جا۔ رو بکر بھولا صاحب ولوں انعام لے۔ جے صوفی وچ نہ آیا ویڈیو دے عبدالرحمان، تے فیر کوئی حال نئیں تیرا۔ ایہناں نوں نظر لگ جانی اگر اوہ نہ آیا تے۔ اودھر فیر، چل چل ملکا، چل ملکا۔ او ملک نے ڈھاہ لیا، رکھ لیا تھلے، ملک نے بھر لیا لک اور قابو کر گیا کہ لک دوالے باہاں، اوکھیاں کر دتیاں راہاں۔ آہ تھاپیاں وجدیاں، للکارے وجدے۔ آ جا وی آ جا، آ جا، آ جا، تینوں انعام دئیے۔ جناب ساڈے پردھاناں ولوں رو ابوبکر بھولا صاحب سپین والے، اوہناں ولوں رو مئی صاحب ولوں وی جا رہے نیں، رو محسن اقبال صاحب یو کے والے، اوہناں ولوں وی، استاد رو فاروق صاحب۔ تقریباً ایہہ آخری پل چلدے ہونے نیں پہلے ہاف دے، میرے خیال دے مطابق آخری سماں چلدا ہونا اے پہلا ہاف فائنل میچ دا۔ دوئے پاسے اوہ منڈا لگا فیر، ایہہ علی حسن مغل، ایہہ مغلاں دا منڈا اے، ایہہ سرا کراؤندا اے، ایہہ اٹ کراؤندا اے، ایہہ بکرے بلاؤندا اے، ایہہ دنیا نچاؤندا اے، ایہہ میچ جتاؤندا اے۔ ایہہ علی حسن مغل پوائنٹ دا وادھا کردا ہویا اپنے کلب دے کھاتے۔ علی حسن مغل، اپنا انعام ضرور لئی جا بھرا۔ ایہہ ہر جپھے، پہلا ہاف، ایہہ راؤ سیم صاحب نمبر وی دسو، ایہہ تہاڈی ایمانداری کی کہہ رہی اے؟ 13 پوائنٹ مقبول پور، 15 پوائنٹ پسیاں والا۔ تاڑی مارو دوواں ٹیماں لئی۔ اک منٹ جی، ایہہ آؤ جی میاں عثمان صاحب آؤ۔ میں ہر، رو عبداللہ صاحب ناراض ہو، ایدھر لاگے آ جاؤ۔ ایہہ دو جی کیمرہ مین نوں انعام دیو سارے بھرا۔ آؤ جی میاں عثمان صاحب آؤ۔ ایہہ رو برادری دے میچ تے آئے او، ایہہ نہ سوچو کہ دو دن کھڑا ہو کے ٹر گیا۔ مینوں ایدھر آؤ جی، 1000 روپیہ رو ابوبکر بھولا صاحب، رو محسن اقبال صاحب یو کے والے، اوہناں ولوں وی انعام دتا جا رہیا اے۔ بہت شکریہ۔ ایہہ جنے بھرا نیں، آپاں کیمرہ، جنہے جنہے ناں نہ دتے، اوہدی ویڈیو نہ وچ جاوے۔ ٹھیک اے۔ رانا عمران مانی جی کتھے او؟ ایہہ کیمرہ مین دا نام تہاڈے ول وی لکھیا گیا جی۔ اور ایہہ کیمرہ مین ساڈا بھرا وی اے، یار وی اے۔ ایہہ اوہ بندہ اے جیہنے دن رات محنت کر کے رب نے گڈی چڑھائی اے۔ ہن سپورٹس سینما لاہور والے، احمد گجر دی وی، عثمان اشرف دی، رب ہور چڑھدی کلا دے وچ رکھے۔ ایہہ پیار کردے، دنیا ایہناں نوں باہلا چاہندی آ کہ ہر میچ چ پجن اور وڈے وڈے کپاں تے منگ آ کہ سپورٹس سینما لاہور یوٹیوب چینل جیہڑا اے، ایہہ ساڈے کپ تے آوے کہ ہر پلیئر نال پیار کردے نیں۔ اور دوجے پاسے کبڈی شروع کراؤ جی۔ 13-15 دا میچ، کجھ وی ہو سکدا اے، کسے پاسے وی گل لگ سکدی اے۔ ایہہ سرے دی ٹکر اے، ایہہ اینڈ چل رہیا اے راؤ الیاس خان میموریل کبڈی لیگ دا۔ ایہہ سماں، ایہہ تقریباً اینڈ والا چل رہیا اے۔ ایہہ کیہڑے پاسے اج ایہہ وڈی ٹرافی کیہڑے پاسے نوں جاندی اے؟ ایہہ پوائنٹ علی حسن مغل فیر آ جا۔ اج گھر گھر دا لڑ کے آیا توں علی حسن مغل، گھر لڑ کے غصہ ایہناں تے کڈھ رہیا۔ آ جا، اپنا انعام لے جا۔ لؤ جی، علی حسن جی، ایہہ اودھر ویکھو منیب جٹ آ گیا جی۔ رانا عمران مانی جی، منیب جٹ آ گیا۔ اودھر منیب جٹ اور ٹکر کدھر ہوندی اے؟ 4 مقبول پور دے پما، پما دا منیب جٹ، اور جاندا اے جٹ مرزے دی مکھی وانگوں ہوا بن جائی دا، ہتھ لا کے موڑاں جدوں ہدیاں نوں پائی دا، مرزے دی مکھی وانگوں ہوا بن جائی دا۔ ہواواں نوں چیردا ہویا منیب جٹ پوائنٹ the وادھا کردا ہویا۔ جٹا آ جا دوجے پاسے، اپنا انعام وی لے جا۔ منڈا مقبول پوریا، اوہ لگ گیا مغلاں دا منڈا فیر۔ مغل تاں انج ای پاندا جیویں رینچ پائی دا۔ اور ایہہ تقریباً اج دے کپ دے 26 جپھے ہو گئے ہونے اس منڈے دے۔ اک واری ایہہ نمبر، نمبر، نمبر جاپھی دا، تاڑیاں ماریا اس جاپھی نے۔ آ جا مغلا، آ جا مغلا، آ جا، اپنا انعام لے جا۔ مغل نے اج دنیا نچائی اے، دنیا منائی اے۔ اللہ پاک بھرا نوں چڑھدی کلا دے وچ رکھے، جوانیاں مانے، اینج ای بلے بلے کرائے۔ ادھروں وی پھڑ مغلا، سرا کرائی جا رہیا اے۔ اودھر کبڈی فیر، پمیا جپھا مارے دا انعام سٹیج رو برادری دؤ گی۔ پمیا جپھا مار، او پما، پمیا کی ہو گیا تینوں؟ ریڈر آ جا، ریڈر آ جا، اپنا انعام لے جا۔ ریڈر آ جا، اپنا انعام لے جا، اپنا انعام راؤ بکر بھولا صاحب، راؤ محسن اقبال صاحب یو کے والے، اوہناں نوں۔ اودھر ویکھو، ایہہ راؤ معید، معید یار ویکھ، عبدالرحمان یار، سانوں کوئی نظر آؤن دو یار۔ چل وی چل۔ ایدھر ایہہ میرا خیال اے جناب راؤ کفل صاحب لائیو جا رہے نیں، ایہہ گفٹنگ وی ہو رہی اے کہ نہیں؟ اچھا جی۔ اوئے، جیہنے جپھا لانا اوہ آپ آوے، نہیں تے ایداں پیسے لبھنے۔ اور پوائنٹ ہو گیا جی ریڈر دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ریڈر دے کھاتے۔ دوجے پاسے کبڈی دا منڈا فیر ایس ویلے ودھیا ہویا۔ احمد، میچ تے آں۔ میں میچ تے آں۔ ہیلو۔ ہاں، صبح کردے آں گل، ہیں؟ صبح میں ٹوبھے آؤنا فیر، ہیں؟ صبح یا پرسوں۔ جناب راؤ ابوبکر بھولا صاحب اوہناں ولوں، راؤ محسن اقبال صاحب یو کے والے، اوہناں ولوں فیر ہزاراں ساڈے لئی پیار دا بہت شکریہ۔ راؤ محسن اقبال صاحب یو کے والیو، یو کے دے پاؤنڈ ایکسچینج کرائے نیں، ایدھر سپین دیاں کرنسیاں ایکسچینج ہوئیاں۔ ایہہ راؤ ابوبکر بھولا صاحب، اجے تے راؤ ارمان صاحب سپین تے بیٹھے نیں، کیونکہ اک دن باہر وی ہونا چاہیدا اے۔ اور پوائنٹ ایس سمیں ریڈر دا، پوائنٹ پسیاں والا۔ ایہہ آخری سماں، مقبول پوریو قائم ہو جاؤ، مقبول پور والیو عین قائم ہو جاؤ، کجھ وی کر سکدے نیں۔ اودھر علی حسن مغل آ بکرے بلائی جا رہیا اے اور منڈا بولا لگا جی، بولا ریڈر۔ چل وی چل، چل لالا چھڈ۔ اور پوائنٹ دیکھدے آں جی ایہہ۔ چھڈ پراں، جیہڑا بولا نئیں لبھدا۔ جیہڑا ہے ای بولا، اوہنے کیہڑا سننا۔ اچھا۔ نئیں نئیں، اسیں ہور کسے دی گل کر رہے آں، ایہدے بارے تاں سوچاں گے۔ اپنا نام لے جا۔ اودھر ویکھو جی۔ ایہہ پوائنٹ کنا جی جاپھی دا؟ اوہ کنے ویو نیں؟ ایہہ فیس بک تے۔ میں پتا ٹک ٹاک تے۔ سویر دا نچ نچ مر گیا تے ہن تینوں۔ آؤ جی آؤ، میچ شروع کراؤ، میچ شروع کراؤ جی، کبڈی پاؤ، کنے پانی اے؟ بہت شکریہ رو ابوبکر بھولا صاحب، رو محسن اقبال صاحب یو کے والیو، تہاڈے پیار دا، تہاڈے ستکار دا بہت شکریہ رو ابوبکر بھولا صاحب۔ کہ لما پینڈا ویکھ ساڈا دل کدے ہنبھیا ای نئیں، موہرے چاہے پہاڑ آ جے، ساڈا دل کدے کمبیا ای نئیں، تے مرد منہ پھیردے نئیں ٹوئے ٹبے کھڈیاں توں۔ ٹور ٹپے نال جینا سکھیا اسیں اپنے وڈیاں توں، ٹور ٹپے نال جینا سکھیا اسیں اپنے وڈیاں توں۔ ایہہ وڈیاں دی ایہہ جیہڑی شان، ایہہ ہمیشہ یاد رہندی اے۔ ایدھر مقبول پوریے، اودھر پسیاں والے اور رو بلال صاحب دبئی دے بالکل لائیو چس لے رہے نیں۔ رو بدر صاحب سپین توں نیں اور رو ساجد ریاض صاحب اوہ وی کہندے سپین توں اے۔ رو ارمان صاحب سٹیج توں۔ ایہہ ایدھر یار پیسے نئیں لینے ہیگے، ایہہ پیسے صبح خط وی کرائی دے پیسیاں دا۔ اور او صدقے، او صدقے، او مغلا تیریاں لگاں دے صدقے۔ اج مغل نے تقریباً ایہہ اونیاں کسے ریڈاں نئیں پانے جنی مغل نے جپھے لا دتے نیں۔ ایہہ آ کتھوں سد لیاندا تسیں اج؟ مغلا ایدھر آ جا، مغلا آ جا، ریکارڈ پیدا اے۔ ایہہ مینوں یاد اے، نشان حیدر کبڈی کپ صادق آباد ہویا سیگا۔ اللہ جنت نصیب کرے، شکیل جٹ نے 33 جپھے مارے سیگے۔ ریکارڈ آ پاکستان دے وچ اج تک اک کپ دے کسے نے اینے جپھے نئیں مارے۔ اجے تک ریکارڈ آ اس جٹ دا۔ ایدھر ویکھ یارا، فیر منڈا ایہہ جٹ پریوار دا، ایہہ نئیں او ہاردا جٹا آ جا، ایہہ جٹ پریوار دا، ایہہ نئیں او ہاردا۔ چھوٹی عمر آ لیکن پنڈے دی کبڈی آ، محنت بولدی آ، دسدا کہ استاداں نال وفاداریاں کداں ہوندیاں۔ اودھر علی حسن مغل فیر، مغل فیر، او پھڑ گیا ویری، بھرے میلے چ جیہنے پھڑی میری بانہہ، بانہہ کرے ساں ساں۔ دس بھابی نی منڈا کیہڑے پنڈ دا؟ منڈا پسیاں والے دا۔ ایہہ منڈا پسیاں والے دا۔ اپنا نام لے جا، اپنا نام لے جا۔ رو ابوبکر بھولا صاحب، رو ابوبکر بھولا صاحب ولوں 1000 روپیہ میرے لئی فیر انعام دا، شکریہ رو ابوبکر بھولا صاحب، حوصلہ افزائی دے شکریہ۔ نال نال رو جناب محسن اقبال صاحب یو کے والیو، رو محسن اقبال صاحب، اودھر وی جپھا جے تے ایدھر وی جپھا جے۔ بلی لگا۔ رو محسن اقبال صاحب، اوہناں لئی 1000 روپیہ میرے لئی ہور حوصلہ افزائی دا، بے حد مشکور۔ اور پوائنٹ آ جاوے۔ میچ مک گیا جی۔ نمبر دسو جی، ایہہ پسیاں والا لگدا جت گیا جی۔ میں آ ویکھاں، آ چلے نیں میرے کول سارے تہاڈا مالنامہ۔ توں دس، 17 پوائنٹ مقبول پور، 27 پوائنٹ پسیاں والا۔ تاڑی مارو، پسیاں والا ون دا میچ۔ 17-27 دا جو ایہہ مقابلہ اے، پسیاں والیاں نوں ڈھیر ودھائیاں۔ کوچ فیاض جی کتھے او؟ ودھائیاں مبارکاں۔ اک واری تاڑی مارو پسیاں دی ٹیم لئی یار۔ ہاں، من خوش کیتا منڈیاں نے، سیرا کرایا۔ اوہ بھنگڑے پیندے، دنیا نچدی اے۔ ایہہ محنتاں دے مل فیر ایداں ای مڑدے ہوندے آ۔ آ جاؤ وی ہن آپاں انعام وی دئیے۔ رو محسن اقبال صاحب، ایداں نئیں، میرے حساب نال اوہ ٹیبل وچ لے جائیے تے لائٹ دے سامنے ہو جاواں گے۔ ہے نا؟ کوچ فیاض جی، ڈھیر ودھائیاں۔ رو عبداللہ صاحب، بہت شکریہ۔ رو مئی صاحب، رو داؤد صاحب، رو کفل صاحب، رو صوفی صاحب، نال نال جناب ایدھر ساڈے بھرا جی، جناب رو بکر بھولا صاحب سپین والیو، نال نال جناب دے ہمراہ جناب رو محسن اقبال صاحب یو کے والے، بہت شکریہ۔ رو عزیر، میرا شہزادہ بھرا، سجناں توں سجن، ویراں دا ویر، رو عزیر دیاں محبتاں کھچ کے لے آؤندیاں نیں۔ رو عزیر صاحب، تہاڈے پیار دا بہت شکریہ جی۔ اوئے آ بھاجی، اگوں فرنٹ خالی کراؤ یار۔ جے ایتھے اینا ای رش رہیا نا، فیر اوتھے وی کر ای لینا سی۔ رش نہ ہوئے ایتھے۔ ٹیبل دی لوڑ ای نئیں۔ لے جا بس بہت۔ اگے کوئی بندہ نہ آوے، پچھے ہو جاؤ۔ اوئے، بلی پچھے، پچھے۔ استاد جی، اوئے زہر۔ اپنے کسے فیورٹ دا لے لو۔ آؤ جی، ہن پرائز ڈسٹری بیوٹ، تقسیم انعامات دی جو سیریمنی اے، ایہہ بالکل، رو صاحب تسی ایدھر آ جاؤ بالکل، یا فیر سامنے نئیں ہونا چاہیدا۔ میاں سمان صاحب بالکل دسو جدوں سکرین کلیئر ہو جائے۔ میاں صاحب کلیئر اے جی؟ ایدھر رو عزیر صاحب، رو بھولا صاحب، میں کہنا ہوندا رو عزیر لئی کہ یاراں دا یار اے تے اچے ایہدے ذوق نیں، کبڈی نال پیار نال گھوڑیاں دے شوق نیں، کبڈی نال پیار نال گھوڑیاں دے شوق نیں۔ رو عزیر دے شوق وی اچے نیں، یار وی اچے نیں۔ ایدھر رو بکر بھولا صاحب نیں، رو محسن اقبال صاحب یو کے والے نیں۔ بہت شکریہ تہاڈی تشریف آوری دا، تہاڈے پیار دا، تہاڈی محبتاں دا۔ اور ایدھر اج دے اگر کسے نوں اعتراض ہووے، میرے نال ضرور گل کر سکدا۔ اسی اپنے حتمی اعلان کراں گے، جیہڑے بیسٹ ریڈر بندے، جیہڑے سٹاپر بندے نیں، اعلان کراں گے۔ پہلاں مقبول پور دی ٹیم دے وچوں میرا خیال سلطان پرویا ریڈر اے، اوہ بیسٹ ہونا چاہیدا۔ آؤ جی سلطان پرویا جی، آؤ۔ نئیں ہیگا، اک اک واری کہنا وا۔ پرویا بھج کے آ جا۔ ایہہ رو عزیر صاحب، رو عزیر صاحب، ایہہ دوو ٹرافی جی، سلطان پروئے لئی اک واری ٹرافی جائے گی۔ اور مقبول پور the best جاپھی آئے گا پما، پما ڈانسر۔ استاد جی، چھوٹیاں ٹرافیاں تے۔ ایہہ پمیا جی آؤ، پما کتھے اے؟ ایہہ حوصلہ اے صاحب چک والے دے کہ تینوں وی ٹرافی دے رہے نیں۔ اک واری تاڑی مارو جی پمے لئی۔ ایہہ اوہ کیمرہ لگا جیہدے چ تسی کر سکدے او۔ ایہناں نوں تہانوں کسے نے ویڈیو سینڈ نئیں کرنی ہیگی میرے حساب نال۔ اس توں بعد ایہہ پسیاں والے دا، پسیاں والے the best reader آئے گا منیب جٹ۔ اک واری تاڑیاں مارو جی۔ منیب جٹ آ جا، منیب جٹ آئے گا پسیاں والے the best reader, اج دی چیمپیئن ٹیم دا جو بیسٹ ریڈر آ، 333 پسیاں والا، کوچ فیاض چوہان دا چہیتا ریڈر آ جی۔ تاڑیاں مارو، منڈے نے سرا کرایا، کل وی اج وی بکرے بلائے نیں اور چیمپیئن ٹیم دا لقب وی اپنی ٹیم نوں دوایا۔ ایہہ اج دا اور اج the best جاپھی، پورے ٹورنامنٹ دا نئیں، دوواں دناں the best جاپھی۔ جیہڑے منڈے نے دسیا کبڈی ایداں کھیڈی دی اے، میرے تے شریر وچ بولدی اے۔ علی حسن مغل پسیاں والے آئے گا، اپنا نام لوے گا۔ ایہہ دنیا نچائی اے منڈے نے، ایہہ دسیا کہ محنت کداں کری دی اے۔ اور اک واری تاڑیاں لاؤ جی سارے رل کے۔ ایہہ علی حسن مغل آ، ایس منڈے نے سرا کرایا۔ تاڑیاں گھٹ، منڈے دے جپھے زیادہ نیں، تاڑیاں مارو یار۔ اور اس توں بعد احمد گھوڑا صاحب چک والا آئے گا، اپنا نام لوے گا جی۔ ایہہ احمد بولا، احمد گھوڑا، پتا نئیں، ایہہ پیار نال نام بہت دے لیندے۔ تاڑیاں مارو جی۔ اک واری کلیپنگ ہونی چاہیدی جی، زوردار کلیپنگ ہونی چاہیدی اے جی۔ ایس توں بعد آئے گا شیروز جٹ۔ صاحب چک والا شیروز جٹ آئے گا جی۔ ہیگا کہ نئیں؟ شیروز آ جا پت، شیروز جٹ آئے گا جی۔ ایہہ تاڑیاں مارو جی منڈے لئی اک واری۔ ایہہ شیروز جٹ کوچ استاد راؤ فاروق صاحب دا شاگرد آ، ادھر جائے گی ٹرافی ایس سمیں۔ جناب راؤ ابوبکر بھولا صاحب، راؤ محسن اقبال صاحب یو کے والے، راؤ ازہر صاحب، اوہناں نوں دتی جا رہی اے خوبصورت ٹرافی۔ جناب بہت شکریہ پیار دا، ستکار دا۔ ایس توں بعد اج دے دوئے نمبر دی ٹیم، سیکنڈ پرائز لئی میں آواز ماراں گا۔ یار ساڈے گوانڈ پنڈ، جس پنڈ دے کبڈی سمجھ لو کہ بہت زرخیز دھرتی اے کبڈی لئی۔ 348 جیم بے مقبول پور دا کپتان آوے، اپنی ٹرافی وصول کرے۔ رمضان بٹ آئے گا، ملک ذوالفقار زلفی آئے گا، اپنا انعام وصول کرے گا۔ اک واری تاڑی مارو۔ استاد ادریس بٹ جی ڈھیر ودھائیاں، جاوید کالا علی پرویا، میاں طیب، ایہہ اوہناں دے کلب دی ٹرافی جا رہی، عامر ملک اوہناں دے کلب دی ایہہ ٹرافی اے۔ ڈھیر ودھائیاں اج دی سیکنڈ پرائز 348 جیم بے مقبول پور۔ بہت شکریہ راؤ بکر بھولا صاحب، راؤ محسن اقبال صاحب۔ آ جے، اک ہی تراس ایہہ وی کر دتا۔ ایس توں بعد اج دی چیمپیئن ٹیم، جیتو ٹیم، کہ سانوں دسنا نئیں پیندا اسیں کون ہونے آں، جنہاں نے اج سیرا کرایا کہ جنہاں پانیاں چ لاویں توں تاریاں، اوہ پانی اسیں پیتے ہوئے آ، سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے نیں۔ 333 پسیاں والا چیمپیئن، اپنا کپتان بھیجو جی۔ اج کپتان آئے گا اور اج دی چیمپیئن لقب، چیمپیئن ٹرافی وصول کرے گا۔ سو بہت زیادہ ڈھیر مبارکاں، ودھائیاں ہون۔ ایدھر راؤ برادری، راؤ ازہر صاحب، راؤ بکر بھولا صاحب، ایدھر ویکھو، اوہ لائیو چل رہیا جے۔ راؤ بکر بھولا صاحب، کہ جنے منہ اونیاں گلاں، پر اک گل اے ڈن، راؤ برادری کل وی نمبر 1 سی تے اج وی نمبر 1۔ اک واری تاڑی مارو راؤ برادری سارے رل کے۔ سو اج دی چیمپیئن ٹیم تاں کوچ فیاض چوہان جی ڈھیر ودھائیاں۔ اللہ پاک ہور عزتاں دیوے، رب چڑھدی کلا دے وچ رکھے۔ نال پاکستان زندہ باد۔